اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ پاک کے بابرکت نام سے جو بڑا نہایت رحم والا۔ پہلی ریڈ جی کیہڑا پاؤ گا؟ سجادہ امبرسریا کلب اور 319 املہ کلب۔ ریڈر دا ناں کی اے؟ فیضان سندھو۔ فیضان سندھو۔ پہلی ریڈ تے آیا جی فیضان سندھو، املہ کبڈی کلب 319۔ تنزیل راجپوت لگا، پر پوائنٹ فیضان سندھو۔ میاں مہری اگلی ریڈ تے آ گیا جی، بلال امبرسریا، 322 جی بے شہزاد۔ چل بلے نے جاندیاں ہی لاک لایا اور ایسے نال ہی پرچیاں 65 دے نال ہی پا دینیاں نیں، تاکہ پتہ لگ جائے میچاں دا۔ حافظ نبیل۔ امبرسریا، اوہدے کھڈاری علی حسن ڈھلوں۔ داؤد لگا جی فیر۔ کیہڑا لگا دسیں؟ حمزہ جٹ۔ لگا جی حمزہ جٹ۔ جٹ، ایہہ بالکل اوہ کھڈاری اے جنہاں نے ایہہ زیرو لیول توں کبڈی سٹارٹ کیتی اے۔ ایہناں نے بہت لما سفر کرنا اے، بہت اگے تک جانا استاداں دے نال وفاداریاں کر کر کے۔ کیہڑا؟ وصال۔ وسام کیہڑا ایہناں چوں؟ بھانجا ساتھی۔ اٹھ تاں۔ پوائنٹ ہو گیا جی بلے دا۔ اوہ پراں ہٹو، ایتھے مینوں کچھ نظر نہیں آؤندا۔ سکندر فین کھلو والی بھار والی ٹیماں جیہڑیاں نا، اوہ آخری گل نہیں تاں ناراض کردے، لائیو چل ہی رہیا۔ گھرے دیکھدے ہونے بہہ کے، جیہڑے لیٹ آ فیر لیٹ ہی آ۔ وسام کیہڑا؟ فیضان، کی؟ وسام۔ وسام کیہدے ولوں آ؟ کہ پیسے لائے کنے آ؟ استاد سلیم۔ ٹھیک اے جی، استاد سلیم ولوں اعلان آ۔ وسام جنے جپھے کرے گا، اوہنے 500۔ لے بئی وسام پت، جنے جپھے اوہنے 500۔ استاد سلیم ہوراں دی ایہہ پنیری اے۔ سو بہت مان والی گل آ، ساڈے اج دے جیہڑے میچ ریفری آ، سر غلام محمد گامی جی، شاہپور بھٹھے والے، پاکستان دے سب توں سینئر، سب توں پرانے میچ ریفری آ۔ دنیا بھر دے وچ اک بہت وڈا نام استاد غلام محمد گامی جی، شاہپور بھٹھے والے۔ استاد محترم، تہاڈا سواگت اے۔ بہت بہت شکریہ۔ اور 316 تلونڈی باجوہ کبڈی کلب 65 کلو بھار دا جیہڑا کوچ آ بھائی محبوب باجوہ جی، اوہ ساڈے کول پہنچ چکے آ۔ بلگنا ٹاہلی والے، تہاڈے کوچ رہ گیا، ضرور پہنچو۔ بوتا سر تے نہیں، پٹی تے ہے نا؟ پٹڑی دے اتے لگا آ۔ اچھا، لنگھیا نہیں جاندا پچھوں۔ پیسے وی نکالو، پرچی فڑائی سی میں وڈی ساری۔ بھل گیا گھر ہی جیہڑا سٹ کے بیٹھا۔ اور بہت شکریہ ساڈے میاں عثمان اشرف جی، پنجاب کبڈی ٹی وی والے۔ سو جو وشیش طور تے اپڑے اج دے لائیو کوریج لئی پنجاب کبڈی ٹی وی تے پوری ورلڈ چ لائیو، میاں عثمان اشرف جی، 179 علی پور مونگی بنگلہ۔ سو وشیش طور تے ساڈے اج دے لائیو کوریج لئی اپڑے آ میاں عثمان اشرف بھرا ساڈا۔ سو دوئے پاسے ڈھلوں فیر ڈکیا گیا جی۔ بلال امبرسریے، تیرے کول میرے حساب نال کوئی 50 کو تاں منڈے ہونے آ ایس لیول they. ماشاءاللہ بہت وڈی کھیڈ اکیڈمی جیہڑی امبرسریا کبڈی اکیڈمی 322 دے وچ چل رہی اے۔ بہت زیادہ جیہڑا بھرا ساڈا سٹرگل کر رہیا، رہن سہن دے خرچے کر رہیا، منڈیاں نوں اگے لے کے آؤندا۔ بہت زیادہ منڈا کہندے آ کہ کھیڈ کبڈی نال وفا کر رہیا بلال امبرسریا، کبڈی اکیڈمی 322 شہزادہ۔ سو بھرا بلال امبرسریا دا بہت شکریہ، جیہنے ساڈی پنجاب دی، لہندے پنجاب ٹوبھے دی کبڈی انا کجھ کر رہیا اے اور ہر لیول دی جیہڑی ٹیم آ اوہ تیار کر رہیا اے بلال امبرسریا کبڈی اکیڈمی دے وچ۔ اور عمران ساؤنڈ سسٹم، بھائی عمران جی، تہاڈا بہت بہت جیہا شکریہ۔ چک نمبر 327 جیوے بھلیر والے، جیہڑا بھائی عمران صاحب، عمران ساؤنڈ سسٹم، بہت شکریہ۔ کون لگیا جی؟ محسن۔ ریڈر دا ناں جی محسن۔ چل پت 500 والیا۔ بسام چل، 500 جپھا تیرا استاد سلیم املا۔ گھرے کبڈی اے جی ایہناں دے۔ چل چل۔ ہو گیا خیم بسام۔ چل وی۔ ڈک لؤ لک نا ویر۔ صرف 70 دا کم کیتا۔ 380 ٹاہلی، 65 کلو بھار دی ٹیم دا اگر کوئی نمائندہ ہے، ساڈے نال رابطہ کرو، نہیں تے ڈرا ہون لگے جی۔ 380 ٹاہلی والیو، آخری اعلان آ ساریاں ٹیماں اگے، نہیں تاں ڈرا ہون لگے جی۔ میاں مہری بہت تکھا ریڈر آ جی بلال امبرسریے دا ایہہ۔ فیضان سندھو۔ تیرے نال بس کرن لگے سیگے۔ ٹاہلی والے آ، ٹاہلی والے۔ ٹائیاں پاؤنیاں بائی۔ یار تسیں دیکھ لو، تہانوں کیہڑا کوئی ٹینشن آ بائی؟ پچھیں یار میرا بھرا، جلدی کریں یار۔ پتا کی آ علی بھائی، پتا کی آ؟ اوہناں نے اس گل چیز دا گلہ کیتا، اوہنے کہیا پیرا وی اوداں دا سیگا، 85 وی اوداں دی سیگی۔ اوہنے کہیا ساڈا بندے نے دیکھ لا کی حساب کتاب۔ سوری بھائی۔ او کیہڑا توں؟ تسیں آپے پاؤنی اے، پا لیندے۔ جیہڑا پرچی آ نا اوہدے ولوں۔ نئیں، ہن وی چھ دیاں پرچیاں پاؤنیاں، جیہدا جتنا آ گیا۔ ہاں جی سر جی۔ باقیاں دے پرچیاں آپاں کبڈی ٹورنامنٹ اپنا کیہڑا بگانا وا؟ بگانا ہوئے تے اسیں بڑا کجھ کر لیندے۔ نئیں، کوئی گل نئیں۔ وڈیاں دا وی پرچیاں پا دینیاں۔ اوپن آ گیا۔ کمیٹی ٹیم جیہڑی نا ساری اوہ اوتھے سیٹ۔ 319 دی ساری کمیٹی ٹیم، جتھے ٹیم کٹ کردی اوتھے پہنچے، 319 دی ساری ٹیم۔ طارق بوس، ٹیم دی کٹ کرا 319 دی، 65 کلو بھار دی۔ بھائی سجاد کھوکھر، طارق بوس بھرا، ٹیم دی کٹ کراؤ 319 والے دی، 65 کلو بھار والے دی۔ چلو کر دیو اپنے۔ دو ٹیماں نے کھیڈنا ہن، اوہناں آپس وچ۔ کداں؟ جداں سا گامی کہندا، سمجھ گل آ گئی۔ پرچیاں تے پاؤنیاں کہ نئیں؟ ہاں، پرچی پینی آ۔ پرچیاں پینیاں نا۔ پرچیاں پینیاں وا، جداں سا کہہ رہیا۔ جیہڑیاں پہلیاں دو چک لینیاں، جیہڑیاں دوجیاں چار اوہناں دا میچ ہو جانا۔ بس صحیح ہو گیا۔ چونکہ دو بھج جانیاں، اوہناں دا آپس وچ۔ اوہناں دوواں دا، کہ اوہناں نے کٹ کھادی ہونی اک دوجے توں۔ بس صحیح ہے۔ تھکیاں نا تھکی کھیڈ جان گیاں۔ ٹھیک ہو گیا۔ اگے فائنل نوں کھسنا۔ ٹھیک ہو گیا۔ کتھے آ توں جج؟ اوہ جج بھائی اسلام آباد، کیہڑے جج؟ اسلام آباد پنج کورس کیتے آ، گھروں کرایہ کردے تے۔ ہاں۔ اوہ کورس پورے نئیں ہوئے ہیگے۔ اوداں ہی یار آخری بنے، ہر بندہ فکشن بڑی چنی پھردا ہے۔ ایہہ تے گل ہے ساری۔ اگلیاں ٹیماں وی دوویں جلدی تیار ہو جاؤ۔ 153 بلگرام تے 380 ٹاہلی اور 75 کلو بھار دے جنیاں ٹیماں آ رہیاں، آ کے ساڈے نال رابطہ کری جاؤ۔ 75 کلو بھار دی جیہڑی جیہڑی ٹیم آ رہی آ، آ کے ساڈے نال رابطہ کری جاؤ جلدی جلدی۔ او تیرا صدقے شان مہر، میرا شہزادہ، مینوں پتہ لگا کم بیک کیتا اے۔ باجوہ کبڈی کلب تے 319 دوویں ٹیماں جلدی آؤ یار۔ نال آ جاؤ۔ نال استاد جی۔ 75 کلو بھار دی جنیاں ٹیماں، چھ ٹیماں، چھیواں، چھ ٹیم دا راز ہون لگے آ۔ ٹیماں آ جاؤ جی، اک اک بندہ سڈ کے آؤ۔ 75 کلو بھار دی ہر ٹیم دا بندہ سڈ کے آؤ۔ چھیاں ٹیماں دے آپاں ڈرا کرنے آ ہنے ای۔ دستی کرنے آ، میچ دسنے آ، پہلا، دوآ، تیجا کیہندا۔ 75 کلو بھار دی ہر ٹیم دا اک اک نمائندہ ساڈے کول آوے۔ تسیں کتھے؟ ایتھے ای رہوو، ایتھے ای رہوو۔ ٹھیک اے، کی ہویا یار بلال؟ اوہ پچھے تے کرو اوہناں نوں ساریاں نوں تھوڑا تھوڑا۔ 65 والیاں ٹیماں آ جاؤ اور 75 والے اک اک نمائندہ آ جاؤ یار، کمیٹی نال رابطہ کرو، میچ شروع کرائیے۔ میں بلال دا ایتھے لگا، میں تے میچ لا۔ او تیرا صدقے۔ آؤ جی، آؤ جی، پلیز، 65 کلو بھار دی پہلیاں ٹیماں آ جاؤ۔ جپھا لا گیا۔ تسیں نہیں لگن دینا۔ المعروف کائی باجوہ جناب، 316 تلونڈی ابن حسن باجوہ، گل تاثر باجوہ، سارے بھراواں دا بہت شکریہ، ویلکم، ست بسم اللہ، جی آیاں نوں۔ باجوہ کبڈی کلب 316، 65 کلو بھار دا اور 75 کلو بھار دا کلب لے کے آؤن والے سارے بھراواں دا بہت بہت شکریہ۔ سو 65 کلو بھار دے دوویں کلب گراؤنڈ تے آؤ یار تسیں، اوہناں دا میچ ختم ہونا اے۔ 65 کلو بھار والیو، آخری اعلان آ، 319 اور باجوہ کبڈی کلب اگے آ گئے، ٹھیک، نہیں تے اگلا میچ ہوؤگا۔ بھائی طارق بہت، سرپنچ سجاد کھوکھر جی، بہت شکریہ۔ ٹیم لے کے آؤ جی 319 دی۔ اور میاں منصور فوجی جی، بہت زیادہ شکریہ، ویلکم۔ پسٹل والا وی آ گیا ساڈا۔ آ گیا جی محبوب باجوہ کلب لے کے آ گیا جی، باجوہ کبڈی کلب 316 جیمبے تلونڈی۔ آ گیا جی فرحان باجوہ، اس دے پچھے آ گیا جی ارسلان باجوہ، بلا باجوہ، ثقلین باجوہ، شان علی، حافظ فرحان، فرخ باجوہ، عادل گل، آصف گجر۔ کلب آ گیا جی ایہہ باجوہ کبڈی کلب 316 جیمبے تلونڈی۔ لے وی ایس ویلے 319 والے آ جاؤ۔ طارق بوس، بھائی سجاد، کاہدی لیٹ اے یار؟ 319 والے آؤ۔ آخری آخری کبڈی آ جی ایس میچ دی۔ جناب میرے چھوٹے ویر آ جی میاں مہری اور نبیل راجپوت امبرسریہ کبڈی کلب، چک نمبر 322، جیندے شہزادہ بلال امبرسریے دے چھندے شاگرد۔ سو اج دے کھیڈ میدان چ اپڑے۔ جناب میرے چھوٹے ویر آ جی میاں مہری جی اور نبیل راجپوت بلال امبرسریہ کبڈی کلب، چک نمبر 322، جیندے شہزادہ۔ کہندا 16 جمدے دے منہ تکھے ہوندے، کوڈی کھیڈی اسیں نکے ہوندے، وڈے ہو کے شوق ودھایا اے، تاہیوں ناں کمایا اے، تاہیوں ناں کمایا اے۔ ایہہ ساڈے اوہ منڈے آ، میں ویہنا پیا ٹوبھے دے وچ 60-65 کلو بھار دے وچ جتھے وی جاندے آ، امبرسریہ کبڈی کلب دے وچ ایہہ ٹاپ دیاں ریڈاں پاؤندے آ۔ چوٹی دے مل آ ساڈے ایہہ، آؤن والے سمیں دے بہت وڈے سپر سٹار ہون گے۔ کہ بہتے بندے ہوندے دھرتی دا بھار جگ تے، روز روز آؤندے نہیں فنکار جگ تے۔ ساڈا لکھ سلام اوہناں ماپیاں نوں جنہاں جم چھڈے کوڈی دے سٹار جگ تے، جنہاں جم چھڈے کوڈی دے سٹار جگ تے۔ بھرا ہور عزت دیوے ساڈے بھراواں نوں، چڑھدی کلا وچ رکھے۔ اے چلو باہر لے جاؤ سارے یار۔ چلو علی حسن تے ابرار کہہ دو۔ مہربانی کر۔ علی حسن تے ابرار۔ اور عثمان ڈھول والا، اک منٹ بھرا۔ میرے ویرے آ جی بلال ڈھلوں اور علی گھوڑا، وشیش طور تے اپڑے دوویں بھرا، دوویں یار آ۔ کہندا دنیا اک پاسے، پیسہ اک پاسے، اک پاسے یاری یاراں دی، دل وچ تھاں ہوندی اے کجھ خاص خاص دلداراں دی، دل وچ تھاں ہوندی اے کجھ خاص خاص دلداراں دی۔ رب چڑھدی کلا چ رکھے ساڈے ایہناں دونوں چھوٹے شہزادیاں نوں۔ آؤ جی، 319 آ گیا جی، 319 دا کلب آ گیا جی۔ ایہہ جناب ساڈے پردھان جی، جناب مکھ پردھان جی، جناب طارق بوس، سرپنچ سجاد ہوراں دا کلب آ گیا جی گراؤنڈ دے وچ۔ او چھوٹے لین سر کھڑے ہو جاؤ۔ فیصل، توں ہنے نبیڑوں گا کم۔ کتھے آ سکندر؟ سکندر کھوکھر، میرے نال رابطہ کر۔ آ گیا جی چھوٹا اویس آ گیا، رحمان آ گیا، سیٹھی آ گیا، یاسر آ گیا، اسد جٹ، فرحان، حمزہ۔ کلب آ گیا جی ایہہ 319۔ املا کبڈی کلب آ گیا جی گراؤنڈ دے وچ۔ تسلیم جی آؤ، تسلیم۔ جناب طارق باس سجاد ہوراں دا بہت بہت جی شکریہ۔ اور ایس نال ہی جی 65 کلو بھار دا جیہڑا پہلا میچ شروع ہون جا رہیا، باجوہ کبڈی کلب 316 تلونڈی بمقابلہ 319 املہ کبڈی کلب دے وچالے 65 کلو بھار دا پہلا سیمی فائنل میچ جیہڑا کھیڈیا جان لگا۔ دوآ 153 بلگن بمقابلہ 380 ٹاہلی۔ ایہہ وی ٹیماں ہاف ٹائم چ ضرور گراؤنڈ چ آ جائیو۔ بھراواں اگے ہتھ جوڑ بینتی، کوئی وی ٹیم لیٹ نہ ہووے۔ اور 75 کلو، آؤ سکندر، ٹرائیاں پائیے۔ سکندر آؤ یار، ڈرا کریے 75 کلو بھار دے، تاکہ دسیے پہلا، دوآ، تیجا میچ کیہندا کیہندا ہونا۔ بھائی عمران جی، میرے نال رابطہ کرو، عمران ساؤنڈ سسٹم والے بھائی عمران جی، میرے نال ضرور رابطہ کریو۔ استاد رمضان کمانڈو جی، میچ جیہڑا شروع کرایا جاوے۔ چلو جی، چلو، 319۔ تسلیم جی کتھے آ؟ سکندر، استاد جی، منڈیاں نوں اجازت دیوو۔ آؤ جی، آؤ جی، آؤ جی، آؤ جی، آؤ جی۔ میرا شہزادہ ویر انصار اور بھائی نذیر واپڈا والے، آؤ جی، بسم اللہ۔ میچ جیہڑا آپاں شروع کرائیے، ایس نال اگلی ٹیماں وی آ جاؤ۔ پانی پیا دے میں یار۔ منڈا تاں فیر بھیج دئیں۔ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ وتعز من تشاء وتذل من تشاء بیدک الخیر انک علی کل شیء قدیر۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی، یفقہوا قولی۔ میری انتہائی نگارش یہی ہے کہ تیرے نام سے شروع کر رہا ہوں۔ کہندا شروع کراں میں تیرا ہی ناں لے کے، تیری حمد و ثنا بیان مولا۔ شروع کراں میں تیرا ہی ناں لے کے، تیری حمد و ثنا بیان مولا۔ اک لفظ ادا نہیں کر سکدی تیرے حکم بغیر زبان مولا۔ بے شمار مخلوق نے انت کوئی، ہر اک دا رزق رسان مولا۔ نثار عاجز تے اک مسکین بندہ، تیری ذات ای رب رحمان مولا، تیری ذات ای رب رحمان مولا۔ رب دے اچے تے سچے نام توں میرے اج دے ایونٹ دی شروعات ہو گئی ہے۔ سو اج دا 65 کلو کیٹیگری دا لو جی، اج دا پہلا سیمی فائنل، سرے دی ٹکر، سرے دا مقابلہ جی۔ 316 تلونڈی۔ جے ساڈا انٹرنیشنل کبڈی کمنٹیٹر میرا چھوٹا ویرا علی باجوہ، اوہدی ٹیم کھیڈ میدان دے وچ، پہلا سیمی فائنل، پہلا مقابلہ ہون جا رہیا ہے میزبان کمیٹی دی ٹیم دے نال جی۔ میاں مان ورگے شہزادے، شاہ زور ریڈراں دے وچ اک اچا سچا ناں۔ اج انشاءاللہ دھن دھن والے ماحول دے وچ بھائی پہلا ہی سیمی فائنل کمیٹی دا جی۔ بئی اج کمیٹی دی طرفوں اعلان سن لو غور دے نال، ساریاں ٹیماں جیہڑیاں آؤن والیاں۔ احمد کھڑی منڈا میرا چھوٹا ویر اے جی، شہزادہ، 322 توں تشریف لے کے آئے، شکریہ جی۔ کمیٹی دا اعلان آ، سپر سٹار ساڈے سلیم آملہ کبڈی کلب دے ولوں اعلان اے کہ بھائی اگر کسے دے تیل بام یا کوئی لیکوئڈ چیز لگی ہوئی نا، سو 2 پوائنٹ خلاف دے کے تے فیر میچ سٹارٹ کیتا جاوے گا۔ بڑی مہربانی اے۔ ایہہ کوچ سن لو، کپتان سن لو، کھلاڑی سن لو۔ سو ساڈا سوہنا ویرا منصور فوجی، سکندر فوجی، بئی دھن دھن والے ماحول دے وچ اک لانچ کیتا ہویا ایونٹ تہاڈے سامنے ویریو۔ اور ساڈے اس علاقے دا سب توں تگڑا ریفری جیہڑا مینوں بڑا پسند اے، جیہدے اشارے بڑے پسند آ، چودھری رمضان جٹ۔ انشاءاللہ، انشاءاللہ کل مان سمان وی ہویا۔ سو ایسی دھرتی توں جنم لین والے شہزادے انشاءاللہ ساڈے کھیڈ میدان دا جو حصہ بنے ہوئے آ۔ بلال امبرسریا، ساڈی جند ساڈی جان، 322 شہزادے والا، اوہدا میچ وی اتلا میچ آ۔ انشاءاللہ میچ دیکھن والے آ۔ سو میں ویلکم کہنا 153 بلگن استاد سلامت، پاکستان آرمی، اپنے وقت دی تگڑی کوڈی کھیڈن والا ویر جی۔ راجہ الطاف ٹھاکر دا ایہہ سجیا میلہ، اوہدے پتراں دی سوہنی سنگت اے۔ راجہ علی جنجوعہ دبئی والے آن لائن آ ساڈے نال جناب، اور راجہ مدثر جنجوعہ ویرے جیہڑے کسے تعارف دے محتاج نہیں اے۔ اور انشاءاللہ جی 8 تاریخ ساڈا اس علاقے دا سپوت بھائی عتیق پاوا کینیڈا توں انشاءاللہ وطن واپس آ رہیا، 8 تاریخ نوں استقبال کیتا جاوے گا۔ سو فیصل رحمانی صاحب، جیہڑی وی گل بات اے ذرا جلدی جلدی دسنی اے۔ آ دیکھ لو یار، 316 تلونڈی والے بھائی، کبڈی ایہناں دے جثے دے وچ رچی ہوئی اے۔ کبڈی نوں پیار کردے، پریم کردے، محبت کردے آ۔ سو علی باجوہ میرا چھوٹا ویرا اے، دنیا دی کبڈی دے اتے دھن دھن والی کمنٹری کردا، اوہ ساڈے نال جڑیا ہویا اے تے اوہدی ٹیم دا پہلا سیمی فائنل جو ہون جا رہیا جی۔ اکو ہی کوچ جی، فیصل رحمانی صاحب بالکل جج ہو گیا جی۔ انشاءاللہ، انشاءاللہ جی، پہلی کبڈی دے وارے دے اتے فرحان باجوہ اور ببر شیر گھرانے دا سوہنا ہیرا ریڈر اے۔ فرحان باجوہ، علی باجوے دا چھوٹا ویرا، محبوب باجوے دا چھوٹا ویرا بھائی۔ بھراواں دی لڑی، بھراواں دی سنگت چلدی پئی اے۔ سو اج ساڈے کھیڈ میدان دے وچ فرحان باجوہ پہلی کبڈی جو پاؤن چلیا، کہندا ڈاڈھیاں دے نال میں کھہن چلیا۔ منصور بھائی، اج مسئلے سارے حل ہونے آ۔ چلو جی، او آ گیا فرحان باجوہ، 316 تلونڈی دی جند جان۔ چھانواں جیہا شریر جیہا، کد چوڑی چھاتی، کھلارتیاں باہاں، چار سامنے کیتے نیں۔ ویکھو کیہدے نال ہوندی ٹکر اے۔ جی او فرحان باجوہ، علی باجوے دا چھوٹا ویر اے۔ اودھرلے بنیوں وی منڈا لگیا، لیکن آ گیا لمبی بھاج لے کے۔ گل وچ سکھاں دی دویتڑی، ماں دا سوہنا پتر، محبوب باجوے دا چھوٹا ویرا، نمبر دا کر گیا وادھا۔ ایدھرلے بنیوں آ گیا افضل کلو دا چھوٹا ویرا اے، حمزہ کلو آ گیا ریڈ پاؤن واسطے۔ 65 کلو بھار اے۔ کمیٹی دی ٹیم دا تگڑا جوڑ جو کھیلیا جا رہیا اے۔ ویکھو کیہدے نال ہوندی ٹکر۔ ہاں جی، حافظ فرحان دے نال ہوئی ٹکر۔ ایہہ بہت ہی تگڑا سٹاپر اے ماشاءاللہ۔ تے لیکن وڈیاں گڈیاں بھائی روکنیاں بہت اوکھیاں۔ کہندا بڑے اوکھے ڈکنے نیں، اڈنے سپ سہے دا لکھ کبوتر چینے۔ عمران بھائی، تھوڑی آواز سیٹ رکھنی اے۔ اور ساڈی سٹیج دے اتے ساڈے ویرے اور سکندر دا پیار جیہڑا چلدا ہویا کھیڈ میدان دے وچ۔ اگلی کبڈی دے اتے فیر 316 تلونڈی دے ولوں منڈا نکل کے لگ گیا ببر شیر، ویکھنا پینا کون اے۔ 319 دا اک نمائندہ میرے کول پہنچے جی، بڑی مہربانی سکندر کھوکھر بھائی۔ اک منڈا ایتھے میرے کول بھیجو جیہڑے نام دسے لڑکیاں دے۔ ایدھرلے بنے فیر تیار بر تیار جی۔ کبڈی پاؤن واسطے 319 دے ولوں ساڈے انٹرنیشنل میچ ریفری کھیڈ میدان دے وچ جو پجے ہوئے آ۔ اودھرلے بنے دیکھ ذرا گھٹ پھڑیا، لائی قینچی تے کہندا ہندے دور کر دیواں گا۔ پتہ نہیں لگیا پل وچ گھاٹے وادھے دا، ہندے دور ہو گئے جیویں بارڈر واہگے دا۔ 319 آلیو، ساڈے کول آ جاؤ ایدھر۔ بھائی سکندر کھوکھر بلا آ گیا وچ میدان دے۔ دلہ، چھوٹا دلہ، بہت ہی تگڑا ریڈر ہے۔ 316 تلونڈی دے ولوں بہت ہی تگڑیاں ریڈاں پاؤن والا کھیڈ میدان دے وچ۔ اودھرلے بنے منڈا سامنے ہویا ہے تے لیکن نمبر ہو گیا باجوہ کبڈی کلب 316۔ ایدھرلے بنے فیر رحمان مان دی کبڈی بئی، بڑا ہی شاہ جو ریڈراں دے وچ تگڑا ریڈر ہے۔ ایہہ منڈے نے دھن دھن کیتی ہوئی ہے۔ سامنے ہویا آصف گجر، آصف گجر دیاں تماں وچ میدان دے گھٹ پھڑیا، لگدے زور ہے۔ 30 سیکنڈاں دا بیچ دا سماں، سوئی کردی آ ٹک ٹک ٹک۔ صدقے آصف صدقے۔ کوئی سٹ محسوس کیتی آ ویر جی، اللہ خیر کرے۔ ماواں دے ولی پتر نشیاں توں پاک جوانیاں لے کے کھیڈ میدان دا جو حصہ بنے ہوئے ہے، سارے دعا کریو۔ عبدالرحمن مان سٹ محسوس کردا ہویا کھیڈ میدان دے وچ۔ پہلا سیمی فائنل، اتلیاں ٹیماں سن لو، کمیٹی دے ولوں بڑے تگڑے اعلان آ، بڑے سخت اعلان ہے کہ اتلیاں دونے ٹیماں جیہڑیاں ہاف دے وچ ان ہون گیاں جی، ہاف دے وچ ان ہون گیاں۔ اللہ سلامت رکھے، اللہ خیر کرے ایہناں پتراں دے اتے جیہڑے کھیڈ میداناں دا شنگار بنے ہوئے آ۔ سو 75 کلو بھار دیاں ٹیماں بائی، ساڈا سوہنا ویرا سکندر کھوکھر پاکستان آرمی والا ویرو، اوہنے کہیا کہ جیہڑیاں 75 کلو بھار دیاں ٹیماں آن کے تے ٹائیاں پوا لو جی۔ فیصل رحمانی صاحب، ٹائیاں پینیاں ہن۔ ہاں جی، سٹیج دے اتے آؤ جی۔ بڑی مہربانی، بڑی مہربانی جی۔ فرحان، اوئے علی باجوے دا چھوٹا ویرا ہے۔ احد انصاری بائی وڈے جوڑاں دا منڈا ہے، لیکن فرحان باجوہ وی بہت تگڑا ریڈر ہے۔ لکھ دوالیاں باہواں اوکھیاں کر چھڈیاں نے راہاں۔ احد انصاری نمبر دا کر گیا وادھا، نمبر جوڑ گیا اپنی ٹیم دے حصے۔ اوہ منڈا وی وچ کھڑا ہے، مانی ایہدے وچ سیٹ دے وچ کھڑا جی۔ اودھروں کبڈی پاؤن واسطے آ گیا حمزہ کلو۔ عمران بھائی کتھے ہے؟ تھوڑی جیہی یار آواز سیٹ رکھ میرا ویر، اینے ڈبے لگے، آواز تاں نکلنی چاہیدی ہے۔ چلو سامنے ہویا ببر شیر کھیڈ میدان دے وچ، کھلارتیاں باہاں، سامنے پھاٹک لگیا ہویا ہے، لیکن نمبر حمزے کلو دا ہو گیا۔ 75 کلو بھار دیاں ٹیماں آ جاؤ تے بھائی ٹائیاں پین لگیاں۔ 75 کلو بھار دیاں ٹیماں بھائی۔ بلال گجر آ گیا میدان دے وچ۔ چل بلال گجر، پا دے ریڈ۔ کہندا تیرے حال حوالے چنگے لگدے نے بئی، دل نوں تیرے چالے چنگے لگدے نے۔ منیا کردا کہنا سارے ہوندے نے، پر پتر عینکاں والے چنگے لگدے نے۔ 5 منٹ دا سماں دتا جا رہیا جی۔ ہندیاں دے اتے چونا لا دیو۔ 2 منٹ جی۔ سکندر کھوکھر آ گیا میرے کول۔ اج کوئی بدمزگی نہیں ہوئے گی، ڈسپلن نال میچ ہوئے گی۔ تے تہانوں پتہ ہے کبڈی بڑی تگڑی ہے۔ 319 دی پاک دھرتی دے اتے منڈا اودھروں فیر گٹ پھڑیا، دیکھ ذرا شرفی والا گٹ پھڑ گیا منڈا۔ صدقے، صدقے۔ 30 سیکنڈاں دا بیچ دا سماں۔ زور لگدے پئے نے، ہک نہ ہک جڑی پئی ہے۔ لیکن استاد گامی شاپر بھٹہ انٹرنیشنل کبڈی ریفری، ست بسم اللہ، ویل ڈن، زندہ باد جی، بہت شکریہ، بڑی مہربانی جی۔ ایدھرلے بنے آ گیا فیر دلہ۔ چلو دلیا، پا دے ریڈ۔ احد اک کنی دے اتے، دوسری دے اتے ہے مانی تے نکل کے لگ گیا احد۔ بلے او شیرا بلے، گٹ پھڑدا نال ہی لاؤندا قینچیاں تے دیندا پیا نظارے بھائی۔ 316 دی ٹیم جیہڑی ویٹاں دی بہت تگڑی ہے، لیکن ایدھر وڈے جوڑ پئے ہوئے ہے بھائی۔ 75 کلو بھار دیاں ٹیماں جی۔ آ سکندر کھوکھر۔ ایہہ بچیاں نوں پھڑو ذرا، بچیاں نوں پھڑو ذرا۔ 75 والیو، آخری اعلان، اگر ٹیم کوئی آ گئی ٹھیک آ، نہیں تے ناراض ہو جانے آ۔ فیر مرضی نال میچ پینا کمیٹی نے جیہدے نال پا دتا۔ ٹھیک آ جی، آخری اعلان آ۔ 285 وی آ گئی آ، 322 وی آ گئی آ، 316 وی آ گئی آ، 319، 245 تلونڈی اور 302 نورپور۔ ایہہ دوویں ٹیماں اگے آخری اعلان، آ جاؤ، جلدی آ جاؤ، دوویں ٹیماں آخری اعلان جے۔ بہت شکریہ، بڑی مہربانی جناب۔ ساڈے انٹرنیشنل کبڈی کمنٹیٹر علی باجوہ، بہت شکریہ۔ سو کبڈی فیر ریڈ دے اتے ودھیا ہویا منڈا۔ ہاں جی، رحمان مان جی صدقے منڈیا، بہت تگڑا سیٹ اے علی باجوے دا۔ عبدالرحمان مان کجھ سٹ وی محسوس کیتی سی تے لیکن نمبر ہو گیا۔ لو جی، 75 کلو بھار دیاں ٹائیاں ہون لگیاں۔ سو میچ پہلا سیمی فائنل چلدا ہویا ساڈا لائیو۔ بھائی پرچیاں پین لگیاں، اوہناں نے کہیا سی کسے دے نال وی کوئی ہیر فیر والی گل ساڈے وچ نہیں ہے۔ بہت تگڑا صاحب جی، بھائی رمضان ساڈے بہت ہی منجھے ہوئے میچ ریفری۔ چل منڈیا، ایدھرلے بنے فیر تیار بر تیار جی۔ چل اوئے حمزہ کلو، افضل کلو جیہڑا یونٹ دے وچ ہے بھائی، اج اوہناں دی سوہنی دھرتی آ، اوہدا چھوٹا ویرا کھیڈ میدان دے وچ جو پجیا ہویا ہے۔ اودھروں دیکھ ذرا نفیس گجر والا گٹا ہے، صدقے، بہت ہی تگڑا سٹاپ کیتا بھائی ایس منڈے نے۔ 316 تلونڈی دے ببر شیر سٹاپر دے ولوں تگڑا سٹاپ جی۔ ایدھر فیر آ گیا عبداللہ، تگڑا سیٹ ہے۔ اودھرلے بنے نکل کے لگ گیا ببر شیر، سامنے ہویا ہے احد۔ نہیں، ایہہ تاں ہور منڈا۔ اچھا جی، نمبر ہو گیا دلے دا۔ تگڑا پوائنٹ جوڑ گیا اپنی ٹیم دے حصے۔ ایدھرلے بنے فیر کوڈی پاؤن واسطے کھیڈ میدان جو سجیا ہویا، پھبیا ہویا۔ 319 پاک پوتر دھرتی دے اتے سامنے چار کر لئے نیں محبوب باجوے دے سوہنے چھندے شاگرد۔ حافظ برہان بئی تگڑے سٹاپ کردا پیا کھیڈ میدان دے وچ، سٹاپ تے سٹاپ کردا جا رہیا۔ میچ بئی روچک ہو گیا ای۔ آ گیا فرحان باجوہ، آ گیا علی باجوے دا چھوٹا ویر۔ 75 کلو بھار دا پہلا میچ ہوؤگا 322 شہزادہ بمقابلہ 316 تلونڈی باجوہ کبڈی کلب۔ اور دوآ میچ ہوؤگا 285 بمقابلہ 319 املا کبڈی کلب۔ اور 302 نورپور اور 245 تلونڈی، ایہہ دوویں ٹیماں جیہڑیاں پرچیاں نال سیمی فائنل چ پہنچ گئیاں۔ ایہہ سیمی فائنل آپس چ کھیڈن گیاں اور ایہناں چ جیہڑی جت کے آؤن گیاں، اوہ سیمی فائنل میچ آپس چ کھیڈن گیاں۔ سو ایس کر کے پہلے میچ لئی 322 شہزادہ اور 316 تلونڈی باجوہ کبڈی کلب جیہڑیاں 65 دا کراؤنا، وڈیاں دسو پہلاں کندا کراؤنا اے؟ پہلا میچ 285 بمقابلہ 319 دا ہوؤگا، 75 کلو بھار دا۔ ہاں، مینوں لکھا دیو۔ اوئے سکندر۔ پہلا کراؤ، پہلا اپنا میچ نکلیا 85 نا۔ پہلا ہی، ہاں، پہلا۔ 202 لکھاں توں علی لکھ۔ اچھا جی، 202 توں؟ 202 تک۔ ٹھیک ہے۔ تینسرے توں کہہ دے۔ علی لکھ تینسرے توں۔ علی لکھ۔ تینسرے توں۔ اچھا، تے نال کیہڑا وا؟ نال غلام عباس۔ ایہہ وی لکھ ای؟ ہاں جی، غلام عباس لکھ۔ بس ٹھیک آ، دونوں تینسرے توں ہی آ۔ دونوں تینسرے۔ اچھا، اوہ دوناں دا کی نام آ؟ کیہڑیاں دسو فیصل؟ ایہہ 153 بلگڑا۔ ہاں جی۔ تے 380 ٹاہلی۔ جی بئی، دوسرا سیمی فائنل 65 کلو بھار جی۔ ایہدے وچ 380 ٹاہلی بمقابلہ 153 استاد سلامت جی۔ ہاف دے وچ ٹیم اندر لے آؤ۔ بڑی مہربانی، بہت شکریہ جی۔ ایدھر دیکھو ذرا منڈے دی لگ گئی۔ او بلال، حافظ بلال، نمبر دا کر گیا وادھا، اپنی ٹیم دے حصے جوڑ گیا تگڑا نمبر جی۔ ہاف دے وچ دونے ٹیماں اندر آؤنیاں چاہیدیاں۔ استاد سلامت جی، تہانوں جیہڑی گل کہہ تی، انشاءاللہ پوری ہونی اے۔ سانوں پتہ کہ تسیں وقتاں دے، ٹائماں دے پابند بندے او۔ مقابلہ ہوئے گا 380 ٹاہلی دے نال، دوسرا سیمی فائنل۔ اور ساڈے علی لکھ صاحب اور غلام عباس لکھ صاحب، ساڈی سکندر کھوکھر دی یونٹ دے ساڈے سوہنے ویرے، انشاءاللہ معزز مہمان ہون گے۔ ہال مقیم آف پینسرا۔ ایدھرلے بنے دیکھ ذرا منڈے دی۔ پڑھ دینے، شعر پڑھ دینے جداں دا۔ نمبر لکھنا ایتھے، اک منٹ۔ ٹھیک اے۔ عاصم جٹ پلیر والا، دوواں دے دوستاں۔ بلو۔ نمبر 319 والا۔ عاصم جٹ پلیر والا۔ ہیلو۔ بلو جٹ۔ عاصم پلیر والا۔ اک دو ہور لکھو، نثار برولا جٹ تے دو ہور لکھ۔ ہاں، لکھو۔ برولا جٹ، اوہ بھی کر دیو۔ برولا جٹ، نثار برولا جٹ۔ ایتھے کھڑ جا، میں تیرے کول ای کر دینا۔ دسو ہن نام دسیو ذرا اک واری۔ جی بلو لمبردار صاحب، بہت شکریہ، بڑی مہربانی۔ اور اوہناں دے نال عاصم بلا، ساڈا سوہنا ویرا عاصم جٹ پلیر والا، اور اوہناں دے نال نال جناب نثار برولا جٹ، بہت شکریہ، بڑی مہربانی جی۔ اور کلو، انس کلو صاحب، بہت شکریہ جی۔ گراؤنڈ آمد تے خوش آمدید، ست بسم اللہ، جی آیاں نوں۔ اودھر دیکھ ذرا، باجوہ کلب والا منڈا سٹاں پر لگیا ہویا اے۔ دھن دھن والے ماحول دے وچ تگڑا سٹاپ کردا ہویا بئی۔ انکڑے جیہڑا دسنے آ، پہلا ہاف سماں مکدا پیا۔ اور بہت شکریہ، بڑی مہربانی علی لکھ صاحب، غلام عباس لکھ، ہال مقیم آف پینسرا، ساڈے سوہنے ویرے جناب۔ دونے ٹیماں لائن اپ ہو جاؤ جی۔ لو جی، 316 تلونڈی دے نمبر 19 اور 319 دے نمبر 11۔ ویل ڈن، زندہ باد جی باجوہ برادران جی۔ او آ گیا کلو۔ علی لکھ جی، ساڈے اج دے مہمان گرامی، دونے ٹیماں لائن اپ ہووو جی۔ اچے تے سچے پراہنے، ماں کھیڈ کبڈی دے ہیرے، غلام عباس۔ علی لکھ، غلام عباس لکھ صاحب، دوناں ٹیماں دے نال جے تعارف واسطے تیار اپنے قیمتی ویلیاں دے وچوں 319 والے کبڈی کپ لئی بئی سپیشل طور دے اتے اج پجے ہوئے اے۔ بہت شکریہ، بڑی مہربانی۔ علی لکھ لکھاں والے توں تشریف لے کے آئے نیں اور غلام عباس لکھ صاحب، ساڈے استاد محترم استاد سلیم املا، نوٹاں دیاں بارشاں بھائی۔ ست بسم اللہ، جی آیاں نوں، سکندر کھوکھر۔ Well done, well done, well done جی۔ دوناں ٹیماں دے نال تعارف واسطے کھیڈ میدان دے وچ پجے ہوئے اے جناب علی لکھ صاحب، غلام عباس لکھ صاحب، ہال مقیم پینسرا۔ عمران بھائی، آہ دوسرا مائیک لا دیو ذرا جلدی، مہربانی، جلدی کرنی اے، جلدی جی۔ علی لکھ، غلام عباس لکھ، بھائی مان ودھیا ہویا اے اور کھیڈ میدان پنڈال جو سجیا ہویا اے۔ سکندر کھوکھر دے ہیرے کھیڈ میدان دے وچ دوناں ٹیماں دے نال چلدا ہویا، تعارفی ملاقات چلدی ہوئی اے۔ Hello, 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 hello. ہاں، نمبر دس دے میں اگے۔ جی، دوناں ٹیماں دے نال تعارف چلدا ہویا۔ علی لکھ صاحب، غلام عباس لکھ صاحب، اوہناں دے نال اوہناں دی پوری سنگت نوں ویلکم کہنے آں۔ کھڑے متھے چوڑیاں چھاتیاں، بئی کھیڈ میدان دا شنگار جو بنے ہوئے اے۔ سکندر کھوکھر، استاد سلیم املہ بئی نوٹاں دیاں بارشاں کر رہے نیں اپنے معزز مہماناں دے اتوں، نوٹاں دیاں بارشاں۔ کھیڈ میدان جو سجیا ہویا، پھبیا ہویا۔ علی لک، غلام عباس لک صاحب، بہت شکریہ، بڑی مہربانی۔ دوناں ٹیماں دے نال چلدا ہویا تعارف جی۔ اور اس توں بعد ساڈے سٹیج دی زینت رونق بن جا رہے آ لک پریوار دے شہزادے لکاں توں علی لک، غلام عباس لک، سکندر کھوکھر دے نال محبتاں پیار جو ونڈدے ہوئے اج موڈھے نال موڈھا لا کے کھڑے متھے، چوڑیاں چھاتیاں، مان ودھیا ہویا، پیار ودھیا ہویا۔ آؤن والے سارے بچے، بئی بچیاں نوں پرے کرو ذرا، سائیڈ تے کرو۔ Hello, hello. جی، گروپ فوٹو چلدا ہویا اور سٹیج دی زینت رونق بن جا رہے نیں جناب علی لک صاحب، غلام عباس لک صاحب، سکندر کھوکھر دے سوہنے یار، سٹیج دی زینت رونق نیں، سٹیج دی زینت رونق نیں جی۔ میں ماڑا بندہ ہاں۔ ہیلو۔ اج چل وی جناب علی لک، جناب ساڈے سکندر کھوکھر دے ویر بھائی آرمی دے وچ، جناب ویلکم، ست بسم اللہ، دھن بھاگ۔ جناب غلام عباس لک صاحب، جناب اور علی لک، جناب ویلکم۔ ادھر حمزہ جٹ، حمزہ کلو پوائنٹ the کردا ہویا پندھ آ گیا۔ فرحان باجوہ، محبوب باجوے دا چھیندا شاگرد، پنڈ 316 چیپے، تلونڈی باجوے والی آیا جی۔ دھاوا بولیا باجوے نے، لگا فرحان جٹ، فرحان نوں فرحان، چلدیاں ہوئیاں، چھنڈاں وجدیاں ہوئیاں، دیکھ ذرا جوانیاں کھہندیاں ہوئیاں، بیتدا آیا سماں، ٹک ٹک ٹک۔ سر غلام محمد گامی، یار تاڑیاں مارو سر رل کے فرحان جٹ لئی اک واری۔ سارے رل کے تاڑیاں مارو۔ 319 دے کھاتے کیتا پوائنٹ the وادھا۔ آ گیا جی دوئے پاسے منڈا فیر 319 ولوں، آ لگا حافظ فرحان، حافظ فرحان ٹکرے دیاں کوششاں پر پوائنٹ ہو گیا جی 319 دے کھاتے۔ اگلی ریڈ تے آؤگا جی دلہ، دلہ آ گیا جی۔ چھوٹی عمر آ، پنڈے چ کبڈی بھری آ استاد نے کٹ کٹ کے، بولیا دھاوا دلے دا۔ ٹکر کدھرا ہوندی اے چوہاں دے وچوں، کیہڑا ٹرائی کردا ڈکرے دی، کیہڑا ٹھل پاؤندا۔ اک تے اک ودھ زہریلا۔ فوجی افضل کلو دا لگا جی احد انصاری تا دلہ، احد انصاری تا دلہ۔ دیکھ رہیا پچھے ہٹیا، کھہندیاں جوانیاں، ڈھان والی گل کیتی اے، چھنڈ ماری۔ تاڑی مارو سر رل کے یار دلے لئی اک واری۔ پوائنٹ باجوہ کبڈی کلب دے کھاتے۔ جناب علی لک صاحب اور بھائی غلام عباس لک پیسرے توں وشیش طور تے اپڑیا جی، بہت بہت جیہا سواگت اے۔ علی لک اور غلام عباس لک، جناب لک پریوار دے شہزادے آ پیسرا، سکندر کھوکھر دے یونٹ وال۔ جناب welcome لک برادرز، لو you. تہاڈی آمد، تہاڈے پیار دا میرے ولوں، سکندر کھوکھر ولوں، 319 دی ساری مینجمنٹ ولوں تہاڈا سواگت اے۔ فیصل رحمانی ہووے، رمضان کمانڈو ہووے، فوجی افضل کلو یا سا سلیم املہ ہووے، نام ہی کافی اے ایہناں ببر شیراں دا۔ حمزہ جٹ اگلی ریڈ تے آ گیا جی، فوجی افضل کلو دا چھوٹا ویرا، بڑے میاں توں بڑے میاں، چھوٹے میاں، سبحان اللہ۔ حمزہ کلو دا دھاوا، ٹکر کدھرا ہوندی اے؟ آصف گجر، آصف گجر، حمزہ جٹ۔ دیکھ یارا جوانیاں کھہندیاں ہوئیاں، آصف گجر دی چڑھائی اے، دوئے پاسے حمزہ جٹ، حمزہ جٹ، آصف گجر، پوائنٹ ہو گیا جی۔ حمزہ، پوائنٹ جاپھی دا جی، پوائنٹ آصف گجر دا، پوائنٹ ہو گیا جی۔ 153 بلگنا، 380 ٹاہلی۔ 65 کلو بھار دے اگلے کلب آ جاؤ۔ 153 بلگن، 380 ٹاہلی۔ استاد سلامت صاحب، بھائی ٹیماں لے کے اندر آ جاؤ۔ احد انصاری چوٹی دا سٹاپر آ جی، کل منڈے نے 75 کلو چ دھن دھن کرائی اے۔ اک ہور کیتا پوائنٹ the وادھا۔ دوئے پاسے منڈا فیر جی فوجی افضل جٹ آرمی والا، جیہڑا یونٹ دی چھٹی نہیں لبھی، نہ ہی آیا، بہت گھاٹ محسوس کر رہیا۔ آئی ہا، آئی عادل گل تلونڈی والا، منڈا گلاں دا، کیتا پوائنٹ the وادھا، اک ہور پوائنٹ the. کیتا وادھا۔ اور آؤ جی، 153 بلنگر اور 347 ٹیم آ گئی اے جی گراؤنڈ دے وچ ایس سمیں۔ جناب، 153 بلنگناں، جناب مولوی سلامت دے چیتے آ گئے جی گراؤنڈ دے وچ، 157 بلنگن والے۔ اوہ دیکھ احد انصاری تے ارسلان باجوہ۔ احد انصاری لگاتار تیجا جپھا یار، تاڑی مارو یار سارے رل کے۔ املہ کبڈی کلب 319، 75 کلو بھار دے پہلے میچ لئی ریڈی ہو جاؤ، سارے منڈے اکٹھے ہو جاؤ۔ دوئے پاسے 285، ایہہ دوویں کلب 75 کلو بھار دا پہلا جیہڑا میچ کھیڈن گے۔ آ لگا ای آصف گجر، منڈا گجراں دا، ات کری جاندا اے، اپنے شریر نالوں ودھ کری جاندا اے۔ پوائنٹ باجوہ کبڈی کلب دے کھاتے جوڑدا ہویا ایس سمیں آصف گجر۔ جناب جدی انس کلوں اور ساڈا بوٹا اور نال نال نثار برولا جٹ وشیش طور تے اپڑے نیں کہ ست بسم اللہ، جی آیاں نوں، تساں پیر سنکھڑے پائے نیں، کی رکھیے سجناں مورے، اج ورھیاں پچھوں آئے نیں۔ اوہ دیکھ پئی آ پٹھی کہ رب سوہنا کسے نوں پٹھیاں نہ پاوے۔ اگے حکومت نے پائی آ سانوں۔ پوائنٹ کیہدا جی ایہہ؟ جاپھی لئی تاڑیاں مارو یار، فرحان جٹ لئی۔ پوائنٹ the کیتا وادھا۔ آ صدقے، آ صدقے ویراں دا پیار۔ چل وی لگ گیا گجر، گجر، گجر فیر ویہر گیا۔ گجر کہندا اودھر وی جپھا تاں ایدھر وی جپھا ای کرنا۔ گجر ویہر آ پر ریڈر بہت تکھا۔ پوائنٹ 319 دے کھاتے، 319 دے کھاتے اک ہور پوائنٹ the کیتا وادھا۔ ہاں جی۔ لو جی، آ گیا حمزہ کلو۔ اگلی ریڈ پاؤن واسطے کھیڈ میدان دے وچ۔ چلو حمزہ کلو، افضل کلو دا چھوٹا ویر آ۔ ریڈ پاؤن واسطے وچ میدان دے پجیا ہویا آصف گجر، اودھرلے بنے منڈا لگیا نکل کے۔ ویکھ ذرا ویکھ نظارے، ساہ پھڑدے پئے نیں، ساہ پھڑدے، لک دوالے باہواں کر گیا منڈا۔ بہت ہی تگڑا سٹاپ کرن دیاں کوششاں، لیکن نمبر ہو گیا حمزہ کلو۔ نمبر دا کر گیا وادھا۔ 380 ٹاہلی، استاد شبیر سرپنچ دے شیر۔ آؤ، آؤ جلدی آؤ جی۔ استاد سلامت دے ببر شیر کھیڈ میدان دے وچ۔ اج دا پہلا سیمی فائنل، اک اک کبڈی۔ جی استاد شبیر سرپنچ جی، جیہڑا ٹیم جلدی لے آؤ، جلدی لے آؤ میرے ویر جی۔ اک اک کبڈی چلدی پئی اے۔ ایدھرلے پاسے آ گیا علی باجوے دا چھوٹا ویرا۔ صدقے فرحان باجوہ، لگدے زور، منڈا لگ گیا احد۔ فرحان جٹ لگیا ہویا، پت جٹ دا دھوڑاں پیا پٹدا، دیکھ ذرا زور لگے۔ آیا، آیا فرحان باجوہ، لیکن نمبر ہو گیا جٹ دا، نمبر دا کر گیا وادھا۔ ہیلو۔ اج دا پہلا سیمی فائنل سوہنے آنکڑیاں توں جیتو ہوندی جا رہی اے۔ 316 تلونڈی، علی باجوے دی ٹیم جیہڑی اے سو ودھیا سیمی فائنل کھیلدی ہوئی۔ عادل گل، اک عادل برجانہ تے عادل گل ہویا سامنے۔ باجوہ کبڈی کلب دا شاہ زور سٹاپر، لیکن بھئی پسینہ بڑا آیا ہویا اے۔ سو اج دا میچ جیہڑا جیتو ہو گئی اے 316 تلونڈی، علی باجوے دی ٹیم۔ اج دا پہلا مقابلہ جیتو ہوئی اے ویر جی۔ علی باجوہ ساڈا کمنٹیٹر، اوہدی ٹیم ون ہو گئی اے۔ محبوب باجوہ جی، ڈھیراں مبارکباد اے۔ فائنل دے وچ ٹیم پج گئی اے 65 کلو بھار دی۔ علی لک صاحب، بہت شکریہ، بڑی مہربانی، ذرا متوجہ رہنا اے۔ علی لک صاحب، غلام عباس لک صاحب، ساڈے نال ذرا نظراں ایدھر سدھیاں کرو۔ ساڈے دونے مہمان گرامی، لہندے پنجاب دیاں سوہنیاں صورتاں تے سجرے پھل گلاب دے سٹیج دی رونق، زینت رونق بنے ہوئے اے۔ سو دوناں ویراں واسطے کہندا سی آمنا، تساں قدر نہ کرنی۔ علی لکھ صاحب، غلام عباس لکھ صاحب، حال مقیم پینسرہ، کہندا اساں آونا، تساں قدر نہ کرنی، تہاڈا ٹھیک طریقہ کائی نہیں۔ تساں مارنے تیر جدائیاں دے تے ساڈا پتھر دا سینہ کائی نہیں۔ غلام عباس صاحب، علی صاحب، تہاڈی اکھ دی کشش مریندی اے، ساڈا ذہن کمینہ کائی نہیں۔ او تینوں ویکھن واسطے آنے آں، تیرا شہر مدینہ کائی نہیں۔ ہاں جی، علی لکھ صاحب، بہت شکریہ، بڑی مہربانی۔ اوہناں دے ولوں انعام پہنچیا، سیوا پہنچی کمنٹری باکس دے وچ، بہت شکریہ، بڑی مہربانی علی لکھ۔ بھائی، اعلان کمیٹی دا سن لو، کمنٹراں دا سن لو۔ استاد سلیم املہ اپنے وقت دا مہان کبڈی کھڈاری۔ آ دیکھو، جداں ملنگ نہیں پھردے ہوندے، پت وی سوہنا جمیا تے کبڈی دا وی سٹار جمیا۔ آؤن والے سمیں دا بہت سپر سٹار جی۔ اچھا یار، کڈی گل کہن نوں توں ساڈا سارا ماحول خراب کیتا۔ اچھا جی، مانا پلسیا ایتھے پہنچے جی۔ ہیلو۔ 380 ٹاہلی۔ میاں سلیم واپڈا ریٹائر آفیسر سٹیج تے آ جاوے۔ میاں نسیم واپڈا والا۔ بھائی ایتھے ہی پھردے نیں، بھائی نذیر ایتھے ہی پھردے آ۔ سوہنی چٹی داڑھی اے، سنت رسول منہ تے سجی ہوئی اے تے جدوں وی آئے آ کھیڈ کبڈی میچاں دے وچ وڈے مان سمان دتے اوہناں نے۔ سو اوہناں دی پاک پوتر سوہنی دھرتی اے جتھے چڑھیا ہویا رنگ کبڈی دا۔ عدیل پنجاب پولیس ساڈا سوہنا ویر اے، میں دلوں رسپیکٹ کردا اس ویر دی۔ 380 ٹاہلی دی دھرتی تے جدوں وی میلے سجدے آ، ایہہ ساڈا ویر سب توں اگے ہوندا۔ کہ رب دیاں کماں دے کمال بڑے ویکھے نیں، رب دیاں کماں دے کمال بڑے ویکھے نیں، اکھیں میں عروج تے زوال بڑے دیکھے نیں۔ تپدیاں سڑکاں تے رولیاں پئے کٹدے، پھلاں جیہے غریباں دے میں وال بڑے ویکھے نیں۔ وچوں پھول ویکھیا تے دکھاں دیاں ڈھیریاں، اتوں اتوں جیہڑے خوشحال بڑے ویکھے نیں۔ لیکھاں دی ایہہ گل ساری لیکھ سو جاندے، مٹیاں چ رلدے میں لال بڑے ویکھے نیں۔ تیرے نال پیار جیہا اے، تیرے نال پیار جیہا اے، ہے وی حد توں پار جیہا اے۔ مینوں ایڈا پتہ کوئی نہیں، میرا پہلی وار جیہا اے۔ او دل نوں دس میں کی سمجھاواں، میرے وسوں باہر جیہا اے، میرے وسوں باہر جیہا اے۔ انوکھا کبڈی کلب 380 ٹاہلی بمقابلہ 153 بلگن بھائی، ویکھن والا مقابلہ۔ ہاں جی، باقی 75 کلو بھار دی پہلی ٹیم 285 رانا بابر اور میچ حنان جٹ میرے نال کھڑا ہویا، ساڈا بھانجا۔ بئی کل مان سنمان ہویا وڈی ٹرافی تے 10,000 روپئے دے نال جی۔ یار، ایس ہاف دے وچ 75 کلو دیاں دونے ٹیماں گراؤنڈ دے وچ ہون۔ اپنا میچ اے۔ 319، 285 ایس ہاف دے وچ۔ جی بئی، آہ ہاف ہون لگا، میچ سٹارٹ ہون لگا جی۔ ایہدے ہاف دے وچ دونے اتلیاں ٹیماں جی، 285 بمقابلہ 319 استاد سلیم املہ کبڈی کلب جی۔ رمضان بھائی، لیٹ نو لیٹ نو ویٹ والے معاملے اے، ذرا جلدی وسل ماری جاؤ۔ وڈا مقابلہ اے، 65 کلو بھار دا اج دا۔ مہماناں کول چل جایا کرو۔ بہت شکریہ، بہت شکریہ جی۔ پہلا مقابلہ، پہلی ٹکر اے اج دا 75 کلو بھار دا، بہت ہی تگڑا سیمی فائنل اے بھائی۔ 319 استاد سلیم املہ کبڈی کلب ورسز 285 اور 302 نورپور اتفاق کبڈی کلب جناب، اوہناں دے نال نال 245۔ ایہہ بھائی دونے ٹیماں سیمی فائنل چ ٹائیاں دے اتے چلے گئیاں۔ سو اوہناں دا سیمی فائنل آپس دے وچ ہوئے گا۔ کمیٹی دے ڈیسیژن، کمیٹی دے فیصلے، ایہہ غور دے نال سن لو ساڈے سوہنے ویر جی۔ جناب بھائی نسیم واپڈا والے، سٹیج دے اُتے تشریف لے کے آؤ، بڑی مہربانی، بہت شکریہ۔ تہاڈے ویرے آئے ہوئے آ نذیر واپڈا والے، 153 بلگن توں تشریف لے کے آئے ہوئے آ، نال ساڈے وچار سانجھے کردے جا رہے آ اور جدوں وی موقع ملدا اپنیاں گلاں باتاں جیہڑیاں سانجھیاں کردے جا رہے آ۔ ہاں جی، حسیب۔ حسیب باجوہ کبڈی کلب جی۔ علی باجوے دے نال رابطہ کرو ویر جی، حسیب باجوہ کبڈی کلب جی۔ سکندر ویرے، اپنا رینج پورا رکھو، پہلا ای سیمی فائنل، پہلا میچ۔ کوئی نہیں، تسی منڈے پہنچو۔ اچھا، اوپن اک تاں اپنا ناں اکبر ڈپٹی ہور۔ بلا تاخیر، بلا تاخیر بئی، نو ویٹ، نو لیٹ والے معاملے۔ استاد سلیم صاحب، سکندر کھوکھر دے نال رابطہ کرو جی۔ استاد سلیم صاحب، رابطہ کرو۔ سکندر کھوکھر اپنے وقت دا مہان کبڈی سٹاپر جو ہے پاکستان آرمی۔ علی لکھ صاحب اور غلام عباس لکھ صاحب۔ کہندا، اساں نازک دل دے لوک آں، ساڈا دل نہ یار دکھایا کر۔ علی لکھ صاحب، غلام عباس لکھ صاحب، سکندر کھوکھر دے سوہنے پروہنے، سٹیج دی زینت رونق۔ کہندا، اسی نازک دل دے لوک آں، علی لکھ، غلام عباس لکھ۔ اساں نازک دل دے لوک آں، ساڈا دل نہ یار دکھایا کر۔ نہ جھوٹے وعدے کیتا کر، نہ جھوٹیاں قسماں چایا کر۔ علی لکھ صاحب، تینوں میں کنی واری آکھیا اے، سانوں ول ول نہ ازمایا کر۔ او تیری یاد دے وچ میں مر ویساں۔ غلام عباس لکھ صاحب، تیری یاد دے وچ میں مر ویساں، سانوں اینا یاد نہ آیا کر۔ ساڈے اج دے برانڈ، اج دے مہمان گرامی، لہندے پنجاب دیاں سوہنیاں صورتاں، سجرے پھل گلاب دے، بہارو پھول برساؤ کہ میرے محبوب آئے ہیں اور سکندر کھوکھر دے یار آئے ہیں۔ سٹیج دی زینت رونق اور ماں کھیڈ کبڈی دے اچے تے سچے پروہنے۔ زمان جٹ صاحب، بہت شکریہ۔ اور وقت دا انمول ہیرا جناب۔ ارحم گھوڑا۔ 376 بسی والا کہندا اک شعر کہہ دیو۔ ہرا گھوڑا۔ ہرا گھوڑا 376۔ اک منٹ کہنا۔ زمان جٹ صاحب، اج ماں کھیڈ کبڈی دے اچے تے سچے پروہنے۔ ٹوپی والے دا نام کی آ؟ شاہد۔ ہیں؟ شاہد، شاہد۔ پکی گل آ؟ جی سوہنیاں صورتاں سجرے فل گلاب دے۔ چوہدری بشارت جٹ صاحب، دوناں ٹیماں دے نال تعارف واسطے ساڈے سوہنے ویرے زمان جٹ، چوہدری بشارت جٹ۔ ست بسم اللہ، سکندر کھوکھر نے کاپیاں کھولیاں ہوئیاں۔ اج نوٹاں دیاں بارشاں کردے ہوئے سکندر کھوکھر، ساڈی ماں کھیل کبڈی دا ہیرا۔ ناں اک واری فیر دس دیو۔ چوہدری بشارت جٹ، جٹ پریوار دے دونے ویرے، دوناں ٹیماں دے نال تعارف واسطے کھیڈ میدان دے وچ جو پہنچے ہوئے اے، سجیا ہویا پھبیا ہویا کھیڈ کبڈی کپ، 319 دی سوہنی دھرتی اے۔ اج نظارے آؤندے ہوئے ساڈا عمران ساؤنڈ سسٹم ٹوبھے والا ویرا عمران بھائی ساؤنڈ دے نظارے دیندا پیا۔ تہاڈے تک پہنچن والیاں آوازاں ایہناں دے راہیں۔ سو بہت شکریہ، بڑی مہربانی عمران ساؤنڈ سسٹم چلا ٹوبھا۔ چوہدری بشارت جٹ، چوہدری زمان جٹ، جٹ پریوار دے دونے پروہنے دوناں ٹیماں دے نال تعارف واسطے کھیڈ میدان دے وچ پجے ہوئے اے۔ چلدا ہویا تعارفی پروگرام۔ اور میں بہت شکریہ ادا کردا فیصل رحمانی صاحب اور جناب نال نال اوہناں دے ساڈی مینجمنٹ سکندر کھوکھر، عمران، اوہناں دے نال رمضان کمانڈو۔ بلے وئی دیکھ، صدقے اوئے صدقے سکندر کھوکھر۔ ویل ڈن، زندہ باد۔ اپنے سوہنے ویریاں دے اتوں نوٹاں دیاں بارشاں کردا ہویا۔ کلو برادران وی ساڈے لک برادران، علی لک، غلام عباس لک، ہال مقیمہ پینسرا، لک پریوار دے شہزادے سٹیج دی زینت رونق نیں جی۔ وہ آئے گھر میں ہمارے خدا کی قدرت، وہ آئے گھر میں ہمارے خدا کی قدرت، کبھی ان کو دیکھتا ہوں، کبھی اپنا گھر۔ علی لک صاحب، غلام عباس لک صاحب، ایہہ سکندر کھوکھر دیاں کاپیاں اور دے نوٹ۔ بلے بلے نی کبڈیے، شابا شابا نی کبڈیے۔ اوہدا ناں دس فیر مینوں۔ مبشر جٹ۔ ایہہ سکھیا کر بھائی۔ او بچیو، ہاں، چوہدری بشارت جٹ۔ اج ڈھولاں والیو جنے نوٹ پٹ سکدے آ، پٹی جاؤ۔ سکندر کھوکھر کہندا، تھک مک جاؤ، نوٹ نہیں مکن گے۔ فیصل رحمانی، منصور پاکستان آرمی، استاد سلیم املہ جی۔ بہارو پھول برساؤ کہ میرے محبوب آئے ہیں، بہارو پھول برساؤ کہ میرے محبوب آئے ہیں۔ آؤ جی۔ ہاں جی، 10-10 ہزار روپیہ ٹرافی حمزہ آوے جی، اور نال آوے اویس بصرہ، فرحان جٹ، بھئی ساڈے معزز مہماناں دی طرفوں۔ جی، مان سمان کرن واسطے ساڈے سوہنے ویرے جٹ پریوار دے ساڈے معزز مہمان۔ بھین چو میری تاں اگے آواز نہیں نکلدی۔ ماڑی بول تاں سہی۔ ایہہ تینوں جدوں کمنٹری کرنی، ایہہ نہیں ہونا تیرے کول۔ اللہ دی قسم۔ او یار، اوہدا ناں تاں دس۔ نہیں بابا، میرے کول نہیں بولدا۔ یار، تینوں خوشی دھیان نہیں دینا۔ جی، زمان جٹ اور اوہناں دے نال ساڈے سوہنے ویرے چوہدری بشارت جٹ، ایہناں دے سوہنے ہتھاں دے نال اج دے مان سمان جو کیتے جان گے۔ جی، اتلیاں دونے ٹیماں جی کھیڈ میدان دے وچ آ، میچ سٹارٹ ہون جا رہیا ہے۔ سو بھائی، پہلے مان سمان کیتا جائے گا۔ چوہدری بشارت جٹ اور اوہناں دے نال نال ساڈے سوہنے ویر کھیڈ میداناں دے شہزادے، ساڈے سٹیج دی زینت رونق۔ بھائی، ایدھرلا رولا ختم کرو یار۔ بھائی رمضان، ریفر تے پہنچو جی، ریفر تے پہنچو میرے ویر۔ سٹیج جیہڑی اے خالی کر دیو بھائی، مہمان آئے ہوئے آ۔ بڑی مہربانی، بہت شکریہ جی۔ جی ساڈے دونیں معزز مہمان علی باجوہ، حال مقیم مسقط، چوہدری بشارت جٹ۔ چوہدری بشارت جٹ تے نال ہیگا زمان جٹ۔ آ لے پھڑ فیر۔ چھڈ یارا۔ 319، 75 کلو بھار دے جیہڑے اوپن کھڈاری انر کیتے آ، تنے اوپن آ کے کمیٹی نال رابطہ کرو جی۔ تنے اوپن آ کے کمیٹی نال رابطہ کرو۔ 319۔ جناب ویلکم، ست بسم اللہ، جناب چوہدری بشارت جٹ صاحب، جناب چوہدری زمان جٹ، جناب میرے سٹیج زینت، جناب دھن بھاگ، جی آیاں نوں، جناب میرے پردھان پروہنے، جناب چوہدری بشارت جٹ صاحب، جناب چوہدری زمان جٹ، چوہدری شہباز جٹ آف دبئی، جناب دیاں محبتاں پریتاں دا بہت بہت شکریہ۔ چل وی عمیر ملک لگا جی، عمر پاوا، پوائنٹ ہو گیا جی ملک عمیر دے کھاتے۔ اگلی ریڈ تے آؤگا جی 380 ٹاہلی۔ عدیل پنجاب پولیس، مانا پولیسیا، تا شبیر سرپنچ ہوراں دے کھڈاری۔ لگ گیا کاشی گجر، کاشی گجر۔ لے وی 75 کلو بھار دی ٹیماں جیہڑیاں نا، ہاف ٹائم چ دوویں آ جاؤ۔ ہاف ٹائم چ دوویں ٹیماں 75 کلو بھار دیاں جیہڑیاں کٹ کر کے آ جاؤ، 319 اور 285۔ کسے ٹیم نے ویرے لیٹ نہیں کرنی ہیگی۔ ہاف ٹائم چ دوویں ٹیماں جیہڑیاں گراؤنڈ چ آ جاؤ۔ ایدھر ساڈے لک بردرز جناب، تہاڈی آمد دا تہاڈے سواگت جناب، بہت شکریہ جناب۔ ساڈے لک بردرز دا پیسرا، چوہدری بشارت جٹ، چوہدری عثمان جٹ جناب، تہاڈیاں محبتاں دا بہت بہت جی شکریہ۔ لے وی کبڈی آ گیا کمانڈو۔ آؤ جی، 75 کلو بھار دی ٹیماں جیہڑیاں جلد از جلد کٹ کر کے جیہڑا گراؤنڈ تے اپڑ جاوو۔ جناب استاد سلیم املہ صاحب، فیصل رحمانی، محمد رمضان کمانڈو، سکندر، محمد فیضان جٹ، محمد گلفام حیدر جٹ، چاچا فتح محمد جٹ، راجہ جناب معروف صاحب، ضیاء خان صاحب، محمد اکرم سابقہ فٹبالر، جناب دے نال نال قمر ستار، ڈاکٹر عمران اختر صاحب، حاجی مظہر آف ٹوبہ، سارے متراں دیاں محبتاں دا بہت بہت جی شکریہ، جیہڑے اج دے کھیڈ کپ دے اپڑے آ، ایہناں نے میچ کرایا۔ سو ایہہ ساڈے مکھ پربندھک بھرا وا۔ ایس توں بعد وڈی لسٹ آ ساڈے مہماناں دی، ساڈے خصوصی تعاون والیاں دی۔ جناب، میں شکریہ ادا کردا جناب راجہ الطاف ٹھاکر، ریلوے پولیس والے، اوہناں بھراواں دا بہت بہت شکریہ جیہڑا اج دا کھیڈ کپ کراؤن دے وچ وڈے سہیوگ پائے آ۔ نال نال علی راجپوت، مدثر راجپوت بھرا دبئی والے، ایہناں بھراواں دا بہت شکریہ۔ نثار چالوی کار، نثار کتھے گیا ہن؟ چاہ دے دو گھٹ پی لین دے۔ نہیں، پھڑائیں نا مینوں، جیہڑا وی مہمان آ۔ ایدھرلے بنے فیر کبڈی آئی اے جی۔ چل سوہنیا پا دے ریڈ۔ تے کہندا ورلی جنم شہید نوں دیندی تے ورلی جمے لکھاری، ورلی ورلی ماں جمدی کبڈی دا کوئی سٹار کھلاڑی۔ عاصم بھٹنی، سدیو تیرے شیرا، بہت ہی سپر سٹار سٹاپر، کھیڈ کبڈی دا بہت ہی تگڑا جوڑ اے۔ جی او بھٹنی تیرے صدقے۔ نذیر واپڈا والے صاحب، ویکھو ذرا تہاڈا اپنا بھٹنی نمبر دا کر گیا وادھا۔ عمیر ملک، عمیر ملک اگلی کبڈی پاؤن واسطے کھیڈ میدان دے وچ پجیا ہویا اے۔ 380 ٹاہلی دے ببر شیر سامنے ویکھو کی بندا ای۔ ایدھرلے بنیوں نکل کے لگ گیا ببر شیر۔ عدیل پنجاب پولیس دا شیر لگیا ہویا، کاکا لگیا ہویا، ماردا ہویا قینچیاں، لیکن گیا۔ او ویکھن والی گل اے، 30 سیکنڈاں دے سمیں دے وچ۔ بلے بلے، نمبر نعمان کاکے دا، نمبر نعمان کاکے دا۔ اگلے کبڈی، اگلا وارا آ گیا سنات کالا۔ جیو ساڈے سوہنے ویر فضل میراں دا سوہنا پتر آیا ریڈ پاؤن واسطے کھیڈ میدان دے وچ۔ اگے چار کھڑے نیں، چارے تیار کھڑے نیں۔ استاد سلامت دیاں توپاں کھڑیاں نیں۔ کوئی سٹ محسوس کردا اے، کوئی شاید مسل پل ہو گیا اے۔ اللہ سلامت رکھے، کھیڈ میدان سجے رہن۔ ساڈے ویر عدیل پنجاب پولیس دے پالے ہوئے شیر کھیڈ میدان دے وچ جی۔ وڈا دوسرا سیمی فائنل۔ اس توں بعد بہت ہی کانٹے دی ٹکر۔ استاد سلیم املہ آ گیا ریڈ پاؤن واسطے۔ مبشر جٹ، پت جٹ دا توڑا پیا پٹ دا، بہہ جا بلو چھال مار کے، ٹانگا چلیا ای سیر کراون اے۔ لیکن اگیوں استاد شبیر سرپنچ دے شیر، جیو عدیل پولیسیے دا مان۔ بالکل ڈک پائی ہوئی اے کھیڈ میدان دے وچ۔ 30 سیکنڈاں دا بیتدا سماں، سو ایہہ کر دیا ٹک ٹک۔ نمبر ہو گیا انوکھا کبڈی کلب دا۔ عمر بگو نمبر دا کر گیا وادھا۔ کون آیا اپنا منڈا؟ ایدھرلے بنے آ گیا ریڈ دے اتے، ریڈ پاؤن واسطے ببر شیر سانولے جیہے رنگ دا منڈا۔ کر، کر۔ تیرے کول ہیگا ولا؟ چلو گا، توں کھول تاں سہی، اوہدا بٹن تے چھڈ۔ ایہہ آ ویلے نوں تاں کر لا۔ چل بول۔ آ کون گیا؟ آ گیا عمیر ملک وچ میدان دے۔ عمیر ملک، 153 پلکڑاں دا شیر۔ او جیو تیرے جی ملکا، عمیر ملک۔ آ پھڑ کر گیا۔ لے بھئی۔ 380 ٹاہلی the player. ہیں؟ ہاں۔ تیرے نال پیار جیہا اے، تیرے نال پیار جیہا اے، ہے وی حد توں پار جیہا اے۔ ہاں جی، اتلے میچ والے جلدی جلدی گراؤنڈ چ آؤن۔ اچھا بھئی، 319 دے ولوں جیہڑے اوپن آ، پہنچے آ تے رابطہ کرو جی، بڑی مہربانی۔ اودھروں لگیا نعمان کاکا، لیکن نمبر ہو گیا ریڈر دا۔ نمبر جڑیا ریڈر دے کھاتے دے وچ۔ بائی جیہڑے اوپن 319 دی طرفوں آئے آ تے اوہ بائی کمیٹی نال رابطہ کرو، کیونکہ ٹیم آ رہی اے۔ سکندر کھوکھر دے نال رابطہ کرو، فیصل رحمانی دے نال۔ لگیا ہویا فرحان جٹ پترا، کچے نئیں وڑنے۔ آ گیا منڈا شاہ کر کے، نمبر دا کر گیا وادھا۔ اگلی کبڈی، اگلا وارا، ملکاں دا سوہنا پتر اے۔ کہندا جد لوہا کھٹے لوہے نوں، فیر بھانبڑ مچے چنگیاڑیاں دا۔ راجے کھیلے حوصلیاں دی جت ہوندی، تے مل پیندا نئیں ہوکے للکاریاں دا۔ چار جاپھیاں دے سیٹ دے وچ منڈا نکل کے لگ گیا عدیل پلسیے دا، شیر لگ گیا، عاصم جٹ لگیا ای، لیکن نمبر ہو گیا ملکاں دے پتر دا۔ چوہدری نسیم واپڈا والے سٹیج دے اتے پہنچو، بڑی مہربانی جی۔ اور ساڈے اوپن 319 دے ولوں جیہڑے آ رہے نیں، اکبر ڈپٹی صاحب، فاروق قصائی صاحب، اگر پہنچے تے فوراً رابطہ کرو۔ آ گیا حسنات کالا، آ گیا شاہ کر کے تے کہندا سوہنا ای تاں کر کے۔ بہت ودھیا مقابلہ، ودھیا ٹکر چلدی پئی اے۔ بہت سپر میچ جیہڑا ہو رہیا، دوسرا سیمی فائنل اے۔ آ گیا مبشر جٹ فیر۔ اک مبشر جٹ ساڈے سٹیج دی زینت، رونق۔ اودھرلے بنے لگ گیا منڈا نکل کے۔ ویکھنا 30 سیکنڈاں دے وچ سوئی کردی آ ٹک ٹک تے کون نمبر دا کردا وادھا۔ ڈک پاؤن والی کوشش کیتی پئی آ وچ میدان دے۔ نمبر ہو گیا 348 دے کھاتے چ۔ انوکھا کبڈی کلب، عدیل پنجاب پولیس والے، اوہناں دے شیر ودھیا مقابلہ کردے ہوئے۔ ہیلو، بھائی نسیم صاحب واپڈا والے، ہیلو، ایدھر آ، تیری خاطر آئے آں، ایدھر آ جا۔ نذیر واپڈا والا تینوں بلا رہیا، آ جا۔ ہیں؟ کاشی گجر، کاشی گجر۔ جے دیکھ جپھا ذرا کاشی گجر دا، 153 بلکن والا۔ آ گیا ای اوہ۔ مہر ملک 153 بلکناں دا، انٹرنیشنل پلیئر 153 بلکناں دا مہر ملک۔ او جیو ملکا، او جیو۔ آ گیا ای، آ گیا ای، آ گیا ای بلکناں والا مہر ملک، آ گیا ای، آ گیا ای۔ مہر ملک، مہر ملک، جیو ملکا، جیو ملکا۔ بہہ جا، بہہ جا، کراتی او۔ Hello, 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 hello. آ فیصل، ہن مینوں ایہناں چاہ پیا دتی اے، میرا گلا ہو گیا گرم۔ ہن نئیں آپاں ڈولدے، چاہے 3 وجے تک بولیے۔ آؤ جی، پہلاں ہون گے مان سمان، فرحان جٹ دا ہوؤ گا، نال اویس دا ہوؤ گا، نال حنان دا ہوؤ گا۔ حمزہ دا ہن۔ جناب، 6 پوائنٹ اے جی 380 ٹاہلی دے اور 16 پوائنٹ اے جی 153 بلکناں دے۔ 6، 16۔ آؤ جی، 285 بمقابلہ 319۔ اج دا 75 گلپہاڑ دا پہلا چوٹی دا جناب میچ کھیڈیا جان لگا۔ جناب آؤ جی، بشار جٹ تے عثمان جٹ جی، محبتاں پریتاں دا بہت بہت شکریہ۔ ساڈے جٹاں دے پردھان پت اپڑے آ ساڈے اج دے گراؤنڈ دے وچ۔ جناب چودھری بشار جٹ آف مسقط اور چودھری عثمان جٹ ہوراں دیاں محبتاں دا بہت بہت شکریہ۔ آؤ جی، پہلا ہوؤ گا فرحان جٹ، تہاڈے اپنے پنڈ دا سلگ سپوت، کہندا ورلی جنم شہید نوں دوے، ورلی جمے لکھاری، ورلی ورلی ماں گھر ہوندا کبڈی دا کھڈاری۔ ورلیاں ورلیاں ماواں اے سورمے جاندیاں، ایہہ سورمے فیر دنیا بھر دے وچ اپنے ماپیاں دے نام اچے کردے آ۔ فرحان جٹ 19 والا آؤ گا، اپنا مان سمان ٹرافی نال 15,000 روپیہ جیہڑا چودھری بشارت جٹ، چودھری عثمان جٹ ہوراں ولوں مان سمان ہوؤ گا فرحان جٹ دا۔ جٹا آ جا، نئیں تے ویرے پیسے واپس چل جانا اے۔ آؤ جی، استاد افضل کلو، تہاڈے پنڈ دا اوہ سلگ سپوت آ، جیہڑا ایس ٹائم تہاڈے پنڈ دی جیہڑی کبڈی دی گڈی چلا رہیا، ڈرائیور آ۔ جناب پردھان جی آ، جناب سلیم املہ صاحب، استاد محترم بھائی رمضان کمانڈو دے نال نال افضل کلو نے اس پنڈ دی کبڈی نوں جاگ لا کے رکھی اے۔ رب ہور عزت دیوے ساڈے شہزادے نوں۔ آرمی چ نئیں آ سکیا تاں چھوٹے ویرے دا ہوؤگا جی، فیصل کتھے؟ ہوؤگا جی 10,000 روپیہ بیما ٹرافی۔ تاڑیاں مارو یار حمزے لئی۔ حمزہ جٹ دا ہوؤگا جی مان سمان ایس ٹائم ٹرافی نال 10,000 روپیہ جیہڑا ساڈے مکھ پردھاناں ولوں۔ اور اگلا مان سمان ہوؤگا جی چھوٹا اویس، ایس ویلے دی کبڈی دا کہندے چوٹی دا ریڈر من ہوندا اے۔ ساڈے زیرے ٹوبے دے وچ، لہندے پنجاب وچ منڈے دا پورا دھوتے بول نام آ۔ جناب چودھری شہباز جٹ دبئی والے، چودھری فیصل جٹ، چودھری فرحان آ گیا جی۔ پہلا آ مان سمان ہوؤگا جی فرحان جٹ دا 15,000 روپیہ۔ چودھری بلال جٹ، چودھری فیصل جٹ، چودھری شہباز جٹ، چودھری اسد، جناب ساڈے پردھان جی دبئی والے، اوہناں ولوں چودھری بشارت جٹ، چودھری سمان جٹ دے دستے مبارک نال ہو رہیا جی مان سمان فرحان جٹ دا 15,000 روپیہ بیما ٹرافی دے نال۔ ایہہ محبتاں سانجھیاں کر رہے آ ساڈے پردھان جی جناب چودھری بشارت جٹ جی اور چودھری سمان جٹ جی، تہاڈیاں محبتاں دا شکریہ۔ ہن آؤگا جی چھوٹا۔ بھائی بشارت، تہانوں موقع دینے آں، پراں ہو کے سٹیو جنے مرضی۔ میں اوہ تہانوں کھڑا کر دیندا بھائی، 1 منٹ کھلو جاؤ۔ آؤ جی، چھوٹا اویس، تاڑیاں مارو یار۔ اک منڈا چوٹی دا مل آ فوجی افضل کلو دا شیر، آپ تیار کیتا ہویا کھڈاری آ جی ایہہ۔ ایس سمیں دا دھوڑاں پٹ ریڈر آ جی چھوٹا اویس، محبت نال چھوٹا اویس بسرا وی کہندے آ۔ تاڑیاں مارو سارے رل کے یار۔ 10,000 روپیہ بیما ٹرافی دا ہو رہیا جی مان سمان جناب ساڈے پردھاناں ولوں، چودھری سمان جٹ، چودھری بشارت جٹ، تہاڈیاں محبتاں دا شکریہ۔ لے بئی میچ شروع کراؤ یار، گامی میچ شروع کرا یار۔ جناب چودھری بشارت جٹ، جناب چودھری ہاں جی، ہاں جی، دوئے پاسے ٹیماں وی آؤ یار، تسلیم دی ٹیم لے کے آؤ اپنی۔ ہاں، طارق بوس اور چھادا جی سٹیج تے آؤ۔ تے بشارت جٹ، زمان جٹ ہوراں ولوں ریفری لئی وی 500-500 روپیہ اپنے آ۔ جناب چودھری بشارت جٹ، چودھری زمان جٹ، تہاڈیاں ایس مان دا وی شکریہ۔ طارق بوس صاحب اور ساجد صاحب سٹیج تے آؤ، سلیم املا کہہ رہیا۔ عمران بھائی، عمران ساؤنڈ سسٹم۔ طارق بوس صاحب آ جاؤ، اپنیاں کاپیاں وی لے جاؤ ڈھولاں والیاں کولوں۔ جناب چودھری بشارت جٹ صاحب، چودھری زمان جٹ صاحب، بہت بہت سواگت ہے۔ ایس نال جناب ساڈے پردھان جی، جناب شہریار گھمن آف کینیڈا، مانی جٹ of Toba, player of Cyprus, شامو جٹ، جناب اسامہ جٹ صاحب، نشان جٹ اور سردار نثار برولا جٹ اور سردار شہری کلو اور انس کلو، ایہہ ساڈے بھرا اپنے آ، فوجی منصور دے بھراواں ورگے یار۔ اج دے کپ دے وشیش طور تے اپنے ایہناں بھراواں دے بہت شکریہ۔ زیرے ٹوبے دے پردھان جی اپنے چودھری شہریار گھمن صاحب آف کینیڈا، مانی جٹ آف ٹوبا، پلیئر سائپرس والے، شامو جٹ بھرا، اسامہ جٹ بھرا اور نال نال نشان جٹ ہوراں بھراواں دا بہت بہت زیادہ سواگت ہے۔ سردار نثار برولا جٹ جی، سردار شہری کلو، انس کلو ہوراں بھراواں دا وی بہت بہت زیادہ سواگت ہے۔ عمران ایہدا عرس ختم کروگا تے تیرا میں اعلان کرنا ہے۔ تھوڑا والیم وی دے دے عمران ساؤنڈ سسٹم۔ پوائنٹ ہو گیا جی 380 ٹاہلی دے کھاتے، 380 جیبے ٹاہلی۔ جیہڑی ٹیم ایہناں چ ون ہونی اے، اوہنے باجوہ کبڈی کلب 316 نال فائنل کھیڈنا جی بیٹھ کے بھار دا۔ جیہڑی ٹیم ون ہونی اے، اوہنے 316 نال فائنل کھیڈوگی۔ ایس توں بعد 75 کلو بھار دی ٹیم آ جاؤ یار، 75 کلو بھار دی ٹیماں جیہڑیاں، اوہ آ جاؤ کٹ کر کے جلد توں جلد 75 کلو بھار دیاں۔ ہتھ جوڑ بینتی آ کوچاں اگے، لیٹ نہ کریو بھرا۔ آصف بٹنی، اک تصور پٹری ہویا، 431 بھوانے پنڈ والا، بہت سیانا ریڈر ہویا بھائیاں دی کبڈی دا۔ ایہہ عاصم پٹنی دا منڈا، پوائنٹ ہو گیا جی، عاصم پٹنی جوڑدا ہویا استاد سلامت دی کھیڈ کلب دے کھاتے، چودھری مبارک علی ماکھے دے کلب دے کھاتے۔ لے وی کلب آ گیا جی رانا بابر کبڈی کلب 285۔ پچھے ای کھڑ جیو بھرا دعا منگ کے۔ آہ 5 کو منٹ دی کبڈی رہ گئی اے ایہہ۔ میں آ رہیا پت، پچھے چل جانا دعا منگ کے۔ اور 319 والیو، گھر والیو، لیٹ نہ کرو یار۔ احمد گجر کر گیا چڑھائی، کر گیا چڑھائی منڈا ٹاہلی والا، دھکا ماریا۔ دلیا لیٹ کھلدے آ ایہہ، ایہناں دا دبو توں لیٹ پٹیا لگدا۔ پوائنٹ ہو گیا جے سٹاپر دا۔ اگلی ریڈ تے آؤگا منڈا جی ایس ایم اسنات کالا، پنڈ 380 جیبے ٹاہلی۔ چل وی ٹاہلی والا منڈا آ گیا جی فیر عدیل پنجاب پولیس والا۔ کہ سجناں توں سر نوں وارنا، ویراں توں وارنی جان۔ عدیل پنجاب پولیس والا میرے یاری دا دوآ، وفا دا دوآ نام آ جی ساڈا 380 ٹاہلی والا۔ تاں شبیر سرپنچ مانا پلسیا۔ جناب سارے متراں دا بہت بہت سواگت جیہڑے 380 ٹاہلی توں اپڑے آ۔ لے وی منڈا آ گیا جی دوئے پاسے۔ ایس ویلے فیر 153 بلگن پنڈ، جس دھرتی توں مولوی سلامتی ہویا، جیہنے 52 کلو بھار چ دو نیشنلاں کھیڈیاں سیگیاں۔ 52 کلو بھار چ انٹرنیشنل لیول دی کبڈی کھیڈن والا مولوی سلامت، اوہدے شاگرد آ جی ایہہ۔ پوائنٹ the کیتا جی وادھا۔ آؤ جی اگلے کلب آؤگا۔ تاڑیاں یار، تاڑیاں نال ویلکم کرنا اپنے ببر شیراں دا۔ املا کبڈی کلب 319 آ گیا جی۔ چھوٹا اویس سب توں موہرے، فرہاد جٹ، سکندر آ گیا جی، نال نال فاروق قصائی، حنان جٹ، زبیر، ایکم، اکبر ڈپٹی۔ ٹیم آ گئی اے جی ایہہ جیہڑا املا کبڈی کلب 319 سوہنا سیٹ لے کے آ گیا جی۔ تسلیم املا جی، سکندر ہوری، تہاڈے سوہنے سیٹ آ تے بہت بہت شکریہ۔ جناب چوہدری محمد رئیس صاحب، ایم سی بی بینک، جناب بہت بہت سواگت اے۔ آپ 319، جناب چوہدری محمد رئیس صاحب، ایم سی بی بینک والے، تہاڈی آمد اے، بہت بہت شکریہ۔ ایہہ میچ کنا کو رہ گیا سرگامی؟ اوہ کڑی جدوں پراں لے جاؤ، ہاں۔ چل ہو آ صدقے یار تیریاں لگاں دے۔ جاپھی لئی جیہڑا بندہ تاڑی نہ نئیں ماردا، ویرے اوہنے کبڈی کدی دیکھی نئیں ہیگی۔ تاڑیاں مارو جاپھی دے جپھے لان تے، تاں ریڈر دیاں چھنڈاں پکڑ 80 ٹاہلی والے دی۔ چل یار تاڑیاں مارو سارے رل کے۔ پوائنٹ ہو گیا جے 380 ٹاہلی دے کھاتے۔ حسنات کالا اگلی ریڈ تے آؤگا جی۔ چل وی آؤگا جی حسنات کالا۔ حسنات کالا 380 ٹاہلی۔ فرحان جٹ تاں حسنات۔ حسنات تاں فرحان جٹ۔ چلدے ہوئے دھکے، کھیڈدیاں جوانیاں۔ پوائنٹ ہو گیا جی حسنات کالے دے کھاتے، 380 ٹاہلی دے کھاتے۔ اک ہور پوائنٹ the کردا ہویا وادھا۔ آؤگا جی مبشر جٹ۔ پوائنٹ ریڈر دا جی، پوائنٹ مبشر جٹ دا۔ جناب، بہت بہت شکریہ چوہدری انوار الحق، ڈائریکٹر سن رائز چائنا انڈسٹری۔ جناب، بہت بہت شکریہ چوہدری محمد نبیل کینس صاحب آف USA، چوہدری محمد انور کلو صاحب، ایریا منیجر موبلک بینک، چوہدری شہزاد فاروق صاحب، منیجر فیصل بینک والے، چوہدری محمد زبیر کلو صاحب، منیجر جناب UBL bank, موبلک بینک آف ساہیوال، چوہدری محمد شکیل آف دبئی والے۔ جناب، بہت بہت شکریہ جنہاں نے اج ڈھیرا مان سمان کیتے کھڈاریاں دے۔ حاجی محمد آصف جلندھری صاحب، چوہدری علی حسن جٹ رائے صاحب اور چوہدری عبدالستار گرداسپوری اور چوہدری محمد اشرف آف دبئی والے، جناب بھائی محمد رحیل آف USA، میاں عمر آف بحرین۔ سو ایہہ ہونے ساڈے اج دے مکھ پردھان پروہنے۔ انشاءاللہ، انشاءاللہ وڈے پروہنے آ رہے اج دے کھیڈ کپ دے اتے۔ 75 کلو بھار دی کریم اکٹھی کیتی اج تین سوہنی دی دھرتی دے اتے۔ لہندے پنجاب دے، ضلع ٹوبے دے، ڈویژن فیصل آباد دے سارے چوٹی دے مل جیہڑے آ، اج اکٹھے کیتے گئے آ جناب، ضلع ٹوبے دی اس دھرتی تین سوہنی دے وچ۔ 75 کلو بھار دا نچوڑ کڈھیا استاد افضل کلو ہوراں نے، تسلیم عملے ہوراں نے۔ اج چوٹی دے جیہڑے کلب ایہہ آہمنے سامنے کرن جا رہے آ۔ سو ایس ویلے پوائنٹ ہو گیا جی جاپھی دا۔ کاشی گجر، توں تاں چک کے اتے سٹدا۔ جناب، بہت شکریہ جناب میاں یاسر صاحب، پراپرٹی ایڈوائزر آف تین سوہنی، جناب علی شان راجپوت، مدثر راجپوت آف دبئی، راجہ الطاف ٹھاکر صاحب، ریلوے پولیس والے، انہاں بھراواں دے بہت بہت شکریہ۔ جناب استاد سلیم عملہ صاحب، فیصل رحمانی، یاراں دا یار، متراں دا متر فیصل رحمانی آف تین سوہنی، کہندا سجناں توں سر نوں وارنا، ویراں توں وارنی جان۔ ایہہ کوئی فیصل رحمانی کولوں سکھے۔ ڈھول والے بہہ جاؤ یار تھلے، یا پچھے ہٹ جاؤ، تہانوں کرسیاں دے دینے آں۔ جناب، اس دے نال میں محمد رمضان کمانڈو، جناب، بہت بہت شکریہ۔ ساڈے آفیشل سکندر کھوکھر، محمد فیضان جٹ، محمد گلفام حیدر جٹ، چاچا فتح محمد جٹ، راجہ معروف صاحب، ضیاء خان، محمد اکرم سابقہ فٹبالر، قمر ستار صاحب، ڈاکٹر عمران اختر صاحب اور حاجی مظہر آف ٹوبہ، انہاں بھراواں دا بہت بہت شکریہ۔ اور طارق بوسرا، بھائی ساجد ہوراں دا بہت شکریہ جی۔ آخری آخری کبڈی پئی، رمضان کمانڈو کہہ رہے، لاسٹ لاسٹ کبڈی جیہڑی پین جا رہی اے اج دے دوئے سیمی فائنل میچ دی، جیہڑی ون ہوئے گی باجوہ کبڈی کلب نال فائنل کھیڈو گی۔ ایس نال ہی جی دوویں ٹیماں اگلیاں وی آ گئیاں۔ ایس توں اگلا میچ آ جی 322 شہزادہ بمقابلہ باجوہ کبڈی کلب 316 تلونڈی۔ ایہہ دوآ میچ 75 کلو بھار دا کھیڈیا جاؤ گا۔ ایہہ وی ٹیماں ضرور ریڈی ہو کے ہاف ٹائم چ اپڑ جایو۔ باجوہ کبڈی کلب 316 تلونڈی بمقابلہ ڈاکٹر ارشد کبڈی کلب 322 شہزادہ۔ اوہنے چلاؤنی آ۔ پراں، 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 پراں۔ کہیں ماڑے نال۔ اوہنے آ جانا۔ کہیں۔ لے وی میچ ختم ہو گیا۔ دسو کیہڑی ون ہوئی اے۔ نال ہی ایہہ ٹیماں جو کھیڈ چکیاں، باہر چل جاؤ۔ مولوی سلامت جی، میں نمبر نہیں ویکھے، لیکن ڈھیر ساریاں ودھائیاں تہانوں۔ مولوی سلامت صاحب، ڈھیر ڈھیر ودھائیاں اج دا دوآ سیمی فائنل میچ ون کرن دے اتے۔ یار، 153 بلگن۔ سو ایس ٹائم 10 انکاں توں 153 بلگن ون دا میچ۔ ٹیماں باہر چل جاؤ دوویں یار۔ عدیل، ٹیم باہر لے جی آپاں ہن۔ مولوی سلامت جی، ٹیم باہر لے جاؤ۔ اور اک ہور اعلان، ٹیماں سن لو، چاہے ٹیم 319 دی اے، چاہے 85 دی اے، چاہے تلونڈی دی اے، چاہے نورپور دی، چاہے شہزادے دی، چاہے 245 تلونڈی دی، چھیویں ٹیماں برابر نیں۔ چھیاں ٹیماں دے نال صرف اک اک کوچ ہی آؤ گا۔ اگر دوآ بندہ ٹیم دے نال آؤ گا تے میچ نہیں جے شروع ہون دینا، صرف اک اک کوچ آؤ گا۔ چھانی اور اچھو ڈاؤن سٹیج تے اج چھرلیاں چلانیاں ہے نا۔ کیہڑا کہندا ڈھول وجا، مینوں دس بندہ۔ بہہ جا ویرے اپنے، ایویں نہیں۔ باجوہ، او باجوہ، اس بندے تے بام ناجائز ہو گئی۔ اوہنوں شو کر دیو کہ بام والا جیہڑا نہیں ہیگا، سارا کجھ 2 پوائنٹ۔ اس توں بعد پتہ کی ہے، تماشا ہی باہر صرف اک چھوٹا۔ اگر کسے پلیئر دے لکوئڈ چیز ثابت ہو گئی، 2 پوائنٹ دیواں گے مخالف ٹیم نوں۔ ہن منڈا نہا کے آؤگا، فیر میچ کھیڈوگا۔ پہلاں نہا کے آؤگا جتھوں مرضی۔ اگر کسے پلیئر دی لکوئڈ چیز جیہڑی اے ثابت ہو گئی تے اک اک کوچ ہوؤگا بس۔ ٹھیک ہو گیا، تیری ویڈیو بنا لا۔ اجے ساؤنڈ والے ڈبے ایہناں نوں نہ کوئی چھیڑے یار، مہربانی۔ جناب شہریار گھمن آف کینیڈا، 319 دی دھرتی دی شان، ہر ریڈر 319 دا، ہر سٹاپر ویرے ایہناں نوں انعام ہون گے، ہے نا جی؟ شہریار گھمن آف کینیڈا۔ اچھا جی، سردار شہری کلو آف کینیڈا، اوہناں ولوں جی ایہہ اعلان آ جی، ہر ریڈر، ہر سٹاپر لئی جیہڑا انعام دتا جاؤگا۔ اور اگر چلدے میچ کسے پلیئر نے پانی یوز کیتا تاں 2 پوائنٹ فیر وی دتے جان گے دوئی ٹیم نوں۔ چلدے میچ چ پانی نہیں پینا، واٹر بریک ہوئے گی، ہاف ٹائم ہوگا، فیر پانی پی سکدے ہو۔ چلدے میچ پانی پی وی نہیں سکدا کوئی، پانی بالکل باہر ہوؤگا۔ جناب میرا شہزادہ ویرا دیم جٹ آف لاہور کہندا، سانوں پہچان دتی اے رب سوہنے، اسیں جا جا تعلق بنائے نہیں، تے پھڑ بگانہ اسلحہ کدی چک سٹیٹس پائے نہیں، تے واگ کمینیاں لوکاں اسیں کدے وی یار وٹائے نہیں۔ جد لوڑ پئی آ اگے ودھے آں، پیر کدے وی پچھے ہٹائے نہیں۔ جد لوڑ پئی اگے ودھے آں، پیر کدے وی پچھے ہٹائے نہیں۔ دیم جٹ آف لاہور، میرا شہزادہ ویر اج ٹوبے دی دھرتی تے اپڑیا۔ بہت بہت زیادہ سواگت اے متر دی آمد دا۔ لے بئی شہری کلو جی، ہو جاؤ تیار۔ تگڑی کبڈی دی ہون لگی آ جی شروعات۔ رحمانی جٹ آف ٹوبا، پلیئر آف سائپرس، شہریار کمان آف کینیڈا، شامو جٹ صاحب، جناب چودھری اسامہ جٹ صاحب، چودھری ذیشان جٹ صاحب، جناب سردار نثار برولا جٹ صاحب اور سردار شہری کلو آف کینیڈا، انس کلو صاحب، جناب بہت بہت شکریہ۔ ویلکم، ست بسم اللہ، دھن بھاگ، جی آیاں نوں۔ ایسے نال ہی ویرے میچ جیہڑا شروع کراوو۔ تگڑی کبڈی جیہڑی کھیڈی جا رہی اے، 1319 دی دھرتی آ، کہندا دھرتی پیار پریتاں دی، ایہہ ڈھولیا ماہیا گیتاں دی، ایہہ دھپوں تتیاں لوواں دی، ایہہ برفوں ٹھنڈیاں سیتاں دی، ایہنے ویری سینے لاہ چھڈے، ایہہ سجنا بیلیاں میتاں دی۔ اتھے پارس کیہنے کی کھٹیا، گل اپنیاں آپ دیاں نیتاں دی۔ اتھے پارس کیہنے کی کھٹیا، گل اپنی آپ دیاں نیتاں دی۔ نیتاں نال مراداں ہوندیاں ویرے، چاہے سپورٹس آ، چاہے کوئی وی فیلڈ آ۔ کیوں بزرگ، ایداں ہی آ جی، نیتاں نال مراداں پوریاں ہوندیاں۔ نیت صاف، منزل آسان۔ بائی جی میچ شروع کراؤ یار، ویرے لیٹ نہ کرو، میچ شروع کرا دیو تاکہ جیہڑا اج دا کھیڈ کمپ دی 75 کلو بھار دی شروعات ہون جا رہی اے۔ تگڑا میچ آ، کہندا مل پیندا فیر کبڈی دا۔ ہن ہر کوئی زور ازماندا اے، کوئی کڈھدا بالے لوہے دے، کوئی ڈنڈ بیٹھکاں لاؤندا اے، کوئی بھج بھج چڑھدا پوڑیاں تے، پیراں نال بھنے روڑی نوں، کوئی ہتھاں دی مضبوطی لئی اٹھ روز نچوڑے بوری نوں، کوئی پا کے رسا ٹاہلی تے پھرتی نال ہے چڑھ جاندا۔ راجے کھیلے باغ لکھاری، گیت قلم نال گھڑ جاندا۔ راجے کھیلے باغ لکھاری، گیت قلم نال گھڑ جاندا۔ تگڑی کبڈی آ جی جیہڑا اج 319 دی دھرتی دے اتے۔ لے بئی 319 دے منڈے دے بام ثابت ہو گئی اے۔ 2 پوائنٹ 285۔ سر رمضان کمانڈو کہندے اسیں بینیفٹ پوائنٹ جیہڑے دو دے رہے آں جی 285 نوں۔ ہیلو، اکو شعر بولنا بھائی تے۔ بھائی نسیم، تیرے تے شعر آ، تیرے تے لکھیا۔ تیرے نال پیار جیہا اے، ہے وی توں پار جیہا اے۔ مینوں ایڈا پتہ کوئی نہیں، میرا پہلی وار جیہا اے۔ دل نوں دس کی سمجھاواں، میرے وسوں جیہا اے، میرے وسوں باہر جیہا اے۔ یار۔ دتا آ گیا، دتا جی لو you, welcome. دتا میرا شہزادہ ویر اے۔ لے بئی میچ جیہڑا شروع کراؤ یار، میچ کراؤ جی شروع۔ کہندا سینے دے وچ لڈیاں پاؤندے دل پنجابی گبھرواں دے، کہ سینے دے وچ لڈیاں پاؤندے دل پنجابی گبھرواں دے، کناں دے وچ پے جاندا ہے جد وی ناں کبڈی دا۔ 319 دی دھرتی تے کپ سجیا دسدا اے۔ ویکھو جگ تے شملہ ہویا اچا تاں کبڈی دا، ویکھو جگ تے اچا ہویا شملہ تاں کبڈی دا۔ تگڑی کبڈی دی آ جیہڑی اے شروعات۔ فاروق قصائی 81، پنڈوری پیسرے دے لاگے پنڈ آ جی، 81 جیمبے پنڈوری پنڈ۔ بھائیاں دی کبڈی دا چوٹی دا مل قد کالی ہوراں دا ریڈر آ گیا جی گراؤنڈ دے وچ، فاروق قصائی۔ دتے نوں جی، میں کوئی وی نہیں کھڑا ہونا۔ سارے منڈے بہہ گئے، شہری سردار تے شہری گھمن۔ ہاں، ایہہ وی کینیڈا ہی آ۔ ہاں جی، میچ شروع کراؤ یار، میچ شروع کراؤ۔ تد غلام محمد گامی، نہیں گامی۔ جناب بہت بہت شکریہ جناب، ویلکم، ست بسم اللہ، دھن بھاگ۔ متراں دا ٹولا آ گیا جی گراؤنڈ دے وچ۔ جناب شہریار کمبن آف کینیڈا، مانی جٹ آف ٹوبا، پلیئر آف سائپرس، جناب چودھری شامو جٹ، چودھری ساما جٹ، چودھری نشان جٹ، سردار نثار برولا جٹ اور سردار شہری کلو آف کینیڈا، انس کلو صاحب دا بہت بہت شکریہ۔ متراں دا ٹولا آ گیا جی گراؤنڈ دے وچ۔ فیصل کتھے اے؟ فیصل کتھے اے؟ مہمان کیہڑے کیہڑے آئے نیں؟ ہاں جی۔ آ جناب چودھری انوار الحق صاحب، ڈائریکٹر سن رائز، جناب انڈسٹری چائنا والے، چودھری محمد نبیل کیت آف USA، Chaudhry محمد انور کلو صاحب، ایریا منیجر موبلنک بینک والے، چودھری شہزاد فاروق صاحب، جناب منیجر فیصل بینک والے، چودھری محمد زبیر کلو صاحب، منیجر موبلنک بینک ساہیوال، جناب حاجی محمد آصف جلندھری صاحب، چودھری علی حسن جٹ صاحب، چودھری عبدالستار گرداس پوری، چودھری محمد اشرف دبئی والے اور چودھری محمد رحیل USA، میاں عمر بحرین۔ آؤ جی، ست بسم اللہ، دھن بھاگ، جی آیاں نوں، کھڑے متھے، کھلیاں باہاں۔ جناب سواگت اپنے پردھاناں دا، جیہڑے اج دے کھیڈ کپ دے مکھ پروہنے، جناب چودھری انوار الحق صاحب، ڈائریکٹر سن رائز چائنا انڈسٹری، چودھری محمد نبیل کیت صاحب، جناب چودھری محمد انور کلو صاحب، ایریا منیجر موبلنک بینک والے، چودھری شہزاد فاروق صاحب، منیجر فیصل بینک، چودھری محمد زبیر کلو صاحب، منیجر موبلنک بینک آف ساہیوال، چودھری محمد شکیل آف دبئی، جنہاں دا وڈا سہیوگ اج دے کھیڈ کپ دے وچ، حاجی محمد آصف جلندھری صاحب، چودھری علی حسن جٹ رائے صاحب، چودھری عبدالستار گرداس پوری، چودھری محمد اشرف دبئی والے، محمد رحیل صاحب USA، میاں عمر بحرین، سارے بھراواں دا بہت بہت شکریہ جیہڑے اج اپڑے آ۔ بائی جی، میچ جیہڑا شروع کراوو ہن۔ ذرا کھچ کے نامزد نوں دیا۔ ساڈا نام وی بھل گیا کہ بھل گیا؟ آ لائٹاں تیرے بھرا نے لوائیاں۔ آ شہری نوں مان دیا اودھروں کینیڈا والیاں نے۔ ہاں، تیرے واسطے۔ جناب سردار شہری کلو آف کینیڈا، جناب میرے واسطے جناب 2000 روپیہ انعام، جناب بوٹا جٹ دیاں محبتاں ایمانداری نال پہنچایا اے۔ بوٹیا، لو you. جناب سردار شہری کلو آف کینیڈا، 2000 روپیہ جیہڑا میرے لئی حوصلہ افزائی۔ پانی ویرے، کسے ٹیم دے کول اگر بوتل ویکھ لئی، چاہے ایکسٹرا منڈے دے ہتھ وی ویکھ لئی، تاں 2 پوائنٹ دتے جانے جے، فیر نہ آکھیو۔ تین سونی والیو، 85 والے سارے پرہیز کریو اس کم توں۔ واٹر بریک تے پانی ہوؤگا۔ ڈھول والیا بس کر دے، پہلی ریڈ پین جا رہی اے۔ بلال کمالیے والا سٹیج تے آ جا۔ پہلی ریڈ، تاڑیاں، تاڑیاں، تاڑیاں۔ پہلی ریڈ تے آ گیا جی رانا زین 85 والا، بولدا ہویا دھاوا ایس ویلے زبیر ایکم، حنان جٹ، فرحان جٹ، سکندر، آ لگا ای حنان جٹ 19 والا، پر پوائنٹ رانا زین جوڑدا ہویا۔ 285 رانا بابر کبڈی کلب دے کھاتے۔ دوئے پاسے آؤگا جی بھجن دی کبڈی دا ہیرا، استاد ناظم دا شیر، آیا ای فاروق قصائی، سب دا سجن، سب دا بھائی، پنڈ عکاسی پنوڑی، پیسرے دی دھرتی آ۔ استاد ناظم دیاں محنتاں، لگا سیگا گجراں دا منڈا فاروق قصائی۔ ڈکنا ویرے بہت اوکھا۔ آہ دیکھ اوہدے قصائی پوائنٹ the کردا ہویا وادھا ایس ویلے اپنی ٹیم دے کھاتے۔ آپ اپنا والے کول پیسے لے لا۔ جناب چودھری نسیم صاحب اپنا والے، تہاڈیاں محبتاں دا شکریہ۔ اگلی ریڈ تے آؤگا جی مہری جٹ، آیا ای جٹ، آیا ای جٹ، کہندا ڈولیاں چ مورنی بنائی جٹ نے، ضد پوری کر کے وکھائی جٹ نے، بڑے بڑے جاپھیاں دے دل ڈول گئے، ریڈ جدے پڑ وچ پائی جٹ نے۔ مہری جٹ لگا جی زبیر ایکم، اوپن نمائندگی، پوائنٹ مہری دے کھاتے، 285 دے کھاتے کیتا پوائنٹ the وادھا۔ لے وی آؤگا جی اکبر ڈپٹی، عتیق ورک دا چھندا شاگرد، پنڈ 245، تلونڈی مونگی بگلا، گرو بہت وڈا، اوہدا چیلا آیا جی۔ کہندا ٹھونگا ماراں جو ٹن کھڑکن، گھڑے جو استاداں دے گھڑے ہوئے آ۔ لگا جی عمر بھٹی، عمر بھٹی دا کبڈی ڈپٹی، سٹیا جوڑ۔ آہ دیکھ کیہڑا ڈگرے دیاں کوششاں، کھچ پٹی آ، دھکے چلدے ہوئے۔ تاڑیاں یار جاپھی لئی۔ جاپھی آ جا، جاپھی آ جا۔ سردار شہری کلو آف کینیڈا، اوہناں ولوں واپڈا والیاں ولوں وی جان گے انعام۔ اور آ گئے ساڈے اوہ پردھان جنہاں دی نگرانی دے وچ پاکستان دے وچ چیناں دا سارا مال اپڑدا اے۔ جناب چوہدری انوار الحق صاحب، ڈائریکٹر سن رائز چین انڈسٹری دے پردھان جی، جناب بہت بہت شکریہ۔ رانا حسین 85 والا دوئے پاسے کردا پھاڑدا وادھا۔ لالا چوہدری محمد نبیل کیتھ USA، چوہدری محمد انور کلو، ایریا منیجر موبلک بینک والے، چوہدری شہزاد فاروق صاحب منیجر فیصل بینک۔ آ گیا چھوٹا اویس فوجی افضل دا مان۔ آیا تہاڈی دھرتی دا لاڑا ریڈر، پچھے ہٹیا، بھٹی سامنے ہویا۔ تاڑیاں مار چھوٹے، آ جا اویس، آ جا، ایدھر آ جا، آ جا، آ جا۔ کینیڈا دے ڈالر ایدھر ایکسچینج ہوئے آ، ایدھر آ جا۔ پردھاناں کولوں اپنے انعام لینے آ، سارے پردھاناں دا بہت شکریہ۔ چھوٹے اویس لئی جاؤگا انعام، چوہدری شہری کلو آف کینیڈا، جناب بہت بہت جی شکریہ۔ محبتاں پریتاں دا، آدر دا، ستکار دا۔ ایدھر ساڈے چلو جی، لے بئی ہر ریڈر 3 سوڈھی آ، تہاڈے لئی پیکج آ جی ایہہ۔ ہر ریڈر لئی انعام آ، سوپر لئی انعام آ، پوائنٹ میرے جٹ دا جی۔ جناب ساڈے پردھان جی، جناب چوہدری انوار الحق صاحب، چوہدری محمد نبیل کیتھ صاحب، چوہدری محمد انور کلو صاحب، ایریا منیجر موبلک بینک، جناب دے نال نال جناب چوہدری محمد شہزاد فاروق صاحب، منیجر فیصل بینک۔ ویسے تین سونی والے، کجھ کینیڈا والے، کجھ بینک والے۔ تسیں تے میری ورلڈ کپ وی کرا سکدے او ایس حساب نال تاں۔ جناب، اوس نال چوہدری محمد زبیر کلو صاحب، منیجر موبلک بینک آف ساہیوال، چوہدری محمد شکیل آف دبئی، جناب جنہاں دا وڈا سہیوگ اج دے کھیڈ کپ دے وچ، جناب حاجی محمد آصف جلندھری صاحب، چوہدری علی حسن جٹ رائے صاحب، چوہدری عبدالستار گرداسپوری، چوہدری محمد اشرف آف دبئی، محمد رحیل آف USA، میاں عمر بحرین والے، بہت زیادہ شکریہ۔ اور چوہدری شہری کلو صاحب، جناب بہت بہت زیادہ شکریہ۔ چوہدری شہری کلو، سردار شہری کلو آف کینیڈا۔ ہاں بھائی رمضان، پوائنٹ کیہدا اے؟ ریڈر the point اے جی۔ آیا ای قصائی، فاروق قصائی آ گیا ای۔ کہندا کوڈی کوڈی کردا آ گیا میدان وچ، ڈکنے دی جرات ہے اج کیہڑے ساہن وچ۔ ہتھ لا کے ونگ بجلی دے جاؤں گا، ہندیاں تے جا کے فیر بکرے بلاؤں گا۔ قصائی بکرے بلا رہیا اے اج، میرے کوکے جڑ رہیا اے۔ رانا حسین قصائیا آ جا۔ قصائیا واپڈا والیاں کولوں، ایدھر USA Canada, bank منیجراں، کسے نوں نہیں آپاں چھڈنا اج۔ اودھر وی جانا، کینیڈا والیاں کول وی جانا، ایدھر وی لینے پیسے۔ قصائی اودھر وی چل، فاروق اودھر وی چل۔ اوہ دیکھ یارا، اوہ لگ گیا، اوہ لگ گیا۔ پرانا، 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 پرانا۔ پر دوئے پاسے آ رانا جین 85 والا تگڑے پار دا کیتا وادھا۔ آؤگا جی اکبر جٹ، آیا ای جٹ، ہرا پایا، چٹا چویا، ضد ویاہ کے چھڈی، دیکھ اج کھیڈن آیا جٹاں دا پت کبڈی، دیکھ اج کھیڈن آیا ای جٹاں دا پت کبڈی۔ آؤندے ای جٹ دھوڑاں پٹدا ہویا۔ اکبر آ جا، اکبر آ جا، نویں پریری دا ساہن ریڈر اکبر واپڈا والے کول لے کے۔ ایدھر ساڈے سارے پردھاناں ولوں، مکھ پراہنیاں ولوں جاؤگا انعام۔ ساڈے سارے کھڈاریاں لئی وڈی سیوا کیتی جا رہی اے۔ ایہنوں کہندی اے چدھراواں پگاں، میرے جٹ دا تاوا، زبیر ایکم، علی رندھاوا گھنی والے دا شیر، نال حنان جٹ کھڑا اے۔ آ لگا ای حنان جٹ 19 والا، پر دوئے پاسے میرا جٹ تگڑے پار دا کردا ہویا وادھا۔ آ گیا جی چھوٹا اویس۔ چھوٹا اویس آ گیا جی فیر ریڈ اتے۔ چل وی چل، تینوں رب دیاں رکھاں۔ فوجی افضل لائیو چس لے رہیا اے۔ فوجی افضل یونٹ چ بہہ کے تیری کھیڈ دی لائیو چس لے رہیا اے۔ آہ لو بھائی، آہ بھائی، میں سمجھا دے۔ 300 امیر پنڈ والیاں نوں نا ہر جتھے تے نوید یو ایس اے، شکیل دبئی والا تے اشرف ڈھلوں، ایہدے نال ہر جتھے تے 1000 دا انعام، جیہڑا پنڈ ولوں جتھا لا۔ نوید یو ایس اے۔ جتھیاں دے اتے آ نا۔ ہاں، نہیں، پیسے نہیں دے۔ نبیل یو ایس اے۔ رکھ لے، موبائل کول رکھ۔ جیہڑا پنڈ ولوں جتھا لاؤگا، اوہنوں 1000 دا انعام۔ نوید یو ایس اے، اشرف ڈھلوں۔ ہاں، نوید یو ایس اے پہلاں لکھ دے۔ نوید یو، اوہ ہی لکھاؤ، اوہ ہی لکھاؤ۔ شکیل جٹ دبئی والا۔ اشرف ڈھلوں صاحب، اشرف محمد دبئی۔ شکیل جٹ۔ حاجی فواد فاروق قصائی دا۔ لے بھئی قصائیا آ جا، قصائیا آ جا، اپنا انعام لے جا آ کے ادھروں۔ مہرا جٹ دوئے پاسے آؤگا جی۔ مہرا جٹ۔ لے بھئی 319 دی سٹاپ والی پیکج آ جی۔ جیہڑا جاپھی جپھا لاؤگا جناب چوہدری نبیل یو ایس اے، چوہدری شکیل جٹ دبئی والے اور چوہدری اشرف صاحب، اوہناں نوں اونے ہزار دتے جان گے۔ وڈا پیکج آ جی 319 دے سٹاپراں دے لئی۔ آہ دیکھ لگ گیا جے، تسیں پیسے دا اعلان کیتا۔ اک وچڑا، اک آ جا، اک پیسہ لین لئی پنجابی دا تخت الٹے کر دیندے۔ ادھر آؤ، ادھر آ۔ نبیل یو ایس اے صاحب، چوہدری شکیل صاحب دبئی والے اور جناب چوہدری اشرف ڈھلوں صاحب ولوں 1000 روپیہ جاؤگا۔ زبیر ایکم لئی 319 دا جیہڑا جاپھی جپھا کروگا، اوہنے انعام۔ زبیر، اوہ پچھوں وی لینے پیسے، اوہ ادھر کینیڈا پردھان نال وی لینے آ۔ آیا جے اکبر جٹ، پراں ہٹ، آ اوندا ای جٹ۔ تاڑیاں مارو سارے رل کے یار، جٹ لئی۔ جٹ آ جا۔ لگدا واٹر بریک ہوئی اے۔ واٹر بریک دے نمبر وی سانجھے کرو۔ اکبر آ جا، اپنا انعام وی لے جا۔ اکبر آ جا، اپنا انعام وی لے جا۔ اگلیاں ٹیماں 316 تلونڈی باجوہ کبڈی کلب اور 322 شہزادہ ڈاکٹر ارشد کبڈی کلب، دوویں ٹیماں کٹ کر کے آ جاؤ یار اگلے میچ لئی۔ اگلیاں دوویں ٹیماں جیہڑیاں کٹ کر کے آ جاؤ، 316 تلونڈی اور 322 شہزادہ۔ ساڈے لئی ڈھیراں سارے انعام، محبتاں دا شکریہ۔ لے بھئی 8 پوائنٹ آ 319 دے، املا کبڈی کلب دے پوائنٹ آ 8 اور 285 رانا بابر کبڈی کلب دے پوائنٹ آ 10۔ تاڑیاں مارو سارے رل کے، 8-10۔ ہاں جی، دتا جی، ویلکم، ست بسم اللہ بابو۔ کاہدا؟ ہیلو، ہاں، ہاں، ہاں۔ سکندر کھوکھر، توں جپھا ماریں تاں 1500 ہوؤگا۔ 500 اک پاسیوں، 1000 اک پاسیوں۔ اوہ لگ گیا جے ہو تہاڈے پنڈ دا آؤن والا سپر سٹار حنان جٹ لگیا، زور سٹیا، کہندا آہ دیکھ چھڑا، آہ دیکھ پت جٹ دا، آہ جپھے تے کھلوتا ای، شیر دا ای پتر، شیر دا ای پوتا ای۔ وڈے وڈے سائیں ایہدے کولوں ڈردے، جنہاں نے پھڑیا رج توتا۔ ادھر حنان، ادھر آ جا، حنان ادھر آ جا۔ 1000 جیہڑا تے نبیل یو ایس اے تے اشرف ڈھلوں، جیہڑی شکیل دبئی والے، اوہناں نوں جاؤگا۔ اور دوئے پاسے اوہ کینیڈا والے پردھاناں کولوں جناب سردار شہری کلو آف کینیڈا، سردار شہریار، چوہدری شہریار گھمن صاحب، ادھر وی جپھا، پر پوائنٹ قصائی دا۔ قصائیا، قصائی کھڑکاؤندا پٹ۔ قصائیا سدھا ای آ جا، قصائیا سدھا ای آ جا۔ تیرے لئی وی انعام جاؤگا ساڈے پردھاناں ولوں۔ اوپن نمائندگی بائیاں دی کبڈی دا سب توں جیہڑا اوہ مہنگا ریڈر اے، سپر سٹار منیا جاندا اے لہندے پنجاب دے وچ۔ آہ دیکھ جیہڑا احد انصاری تاں مہرا جٹ، آہ جاندے جٹ دھوڑاں پٹدا ہویا۔ پوائنٹ 285 دے کھاتے، 285۔ مہرے آ جا، اپنا انعام لے جا۔ مارے تینوں وی انعام لے، اوہ اپر باپ نال پھڑ لے پہلاں پیسے۔ اودھر پھڑ لے۔ تے ایدھر کینیڈا والے، USA والے، دبئی والے سارے لے جانے آپاں اج، بینک منیجراں کولوں وی لے جانے آ۔ میرے ساریاں کول آ جا۔ اج وڈی مار سیوا اے، اج وڈے مان ونڈے جا رہے آ۔ آ اک وار جٹ فیر، کل جٹا چک دے پھٹا۔ آہ دیکھ جیہڑا بھریا لک جٹ دا۔ آیا گابی، پوائنٹ ہو گیا جے اکبر جٹ دے کھاتے، پوائنٹ ہو گیا جے 300 دی املا کبڈی کلب دے کھاتے۔ اک ہور پوائنٹ the کردا ہویا وادھا آؤگا جی رانا حسین 85 والا، رب چودھری نبیل USA، Chaudhry حاجی اشرف ڈھلوں صاحب اور چودھری شکیل دبئی والے۔ جناب ولوں میرے لئی ڈھیر سارا انعام، انعام دا شکریہ چودھری نبیل صاحب۔ کہ کنگر زین غلام نہیں ہوندے، شودے لوک نواب نہیں ہوندے، کاہدیاں بہہ کے گنتیاں کرنا، یاراں نال حساب نہیں ہوندے۔ یاراں دا یار چودھری نبیل USA، Chaudhry Shakeel دبئی اور حاجی اشرف ڈھلوں صاحب، بہت بہت شکریہ۔ دوئے پاسے سردار شہری کلو جی۔ جپھے دا 500، 1500 دا جپھا سکندر تیرا۔ ہنار جٹ آ، آئی جٹ آ، پاسے دے سونے ورگا جٹ آ، پر دوئے پاسے وی جٹ آ۔ کہ جد لوہا بندا لوہے نوں، بھانبڑ مچے چنگیاڑیاں دا، راجے کھیلے حوصلے دا مل پیندا، مل پیندا ریو پھوکے للکاریاں دا۔ راجے کھیلے حوصلے دا مل پیندا، مل پیندا نئیں او پھوکے للکاریاں دا۔ اکبر جٹ دا دھاوا جی، لگا جی توصیف گجر سامنے۔ جٹ آ ویرے، ایہہ اوہ جٹ آ جیہدیاں ویرے راہاں ڈکن لئی ویرے صدقے دینے پیندے آ۔ تاڑیاں مارو جٹ۔ جٹا آ جا، جٹا آ جا، او جٹا آ جا۔ اکبر جٹ انکیلا، تتے سبھا دا جٹ آ جی ایہہ۔ اوہدے لئی جاؤگا نام چودھری نبیل USA صاحب، چودھری اشرف ڈھلوں صاحب اور اوہناں دے نال نال جناب چودھری شکیل دبئی اور چودھری شہری کلو آف کینیڈا۔ پردھاناں ولوں وڈی سیوا کیتی جا رہی ہے ساڈے اج دے ینگسٹر کھڈاریاں دی۔ آ گیا قصائی فیر، فاروق قصائی نوں کنے ڈکنا۔ ایہہ آ شیر پنجابی، جھومدا پیالا پاؤندا آوے، جیویں مست شرابی۔ جنے ایہدا دھکا کھانا، پیراں تے نہیں رہنا۔ وڈے وڈے من گئے بھائیو، اوکھا قصائی نال کھہنا، قصائی نال کھہنا ویرے۔ پراں ہٹ قصائی، دھکا مار کے کٹا ڈیگ لیندے۔ تاڑی مارو قصائی لئی۔ قصائی آ جا، قصائی آ جا، تیرے لئی وی انعام دئیے۔ قصائی آ جا، فاروق قصائی آ جا، اپنا انعام لے جا اپنے پردھاناں نالوں۔ آؤگا جی دوئے پاسے مبشر، مبشر دا دھاوا جی۔ آ لگا جی زبیر ایکم، پے گئی کڑماں والی جپھی ویرے، ہن نہیں۔ تاڑیاں مار زبیر ایکم آ جا، تیرے لئی وی انعام جاؤگا ساڈے پردھاناں نالوں۔ زبیر ایکم، علی رضاوے دا ساڑ شاگرد، اوہدے لئی جاؤگا انعام۔ بہت شکریہ جناب چودھری شہری کلو صاحب آف کینیڈا۔ جناب پردھاناں ولوں وڈی سیوا کیتی جا رہی ہے۔ ایہہ وڈے دل والے وڈے بھائی ہوندے آ جیہڑے سیوا کردے آ گراؤنڈاں جا کے کھڈاریاں دی۔ چودھری شہری کلو صاحب، جناب چودھری نبیل USA اور چودھری اشرف ڈھلوں صاحب، چودھری شکیل دبئی والیو، اوہ تہاڈے پنڈ دا، تہاڈے اپنے کلب دا آ منڈا چھوٹا، چھوٹا اویس بسرا۔ تاڑیاں مارو یار ایہدے لئی اک واری۔ چھوٹے آ جا، اویس آ جا۔ افضل کلو، تیرا استاد لائیو چس لے رہیا اے اج دے کھیڈ کپ دی۔ استاد افضل آرمی والا، بہت ودھیا انسان آ، 319 دی دھرتی والا، لائیو چس لے رہیا تیرے اج دے کھیڈ کپ دی۔ حنان جٹ دا مہری جٹ، اکو جیہی جوانی، اکو جیہے قد کاٹھ، پر اوہ جد جٹ بکرے بلاؤندا، پوائنٹ the وادھا کردا ہویا۔ اور تے چودھری شہری کلو صاحب۔ میں راجا اپنا نام لے جا۔ چل وی چل، اکبر جٹ اگلی تے آؤگا جی۔ منڈا جٹ پریوار دا، دھکے دھولے، اوہ ٹچ کیتا اور پوائنٹ the کیتا وادھا 319 املا کبڈی کلب دے کھاتے۔ چل وی رانا زین، اگر سکندر جپھا کرے تے گل ہور ہونی اے، گل ہور ہونی اے۔ سکندر بہت تجربے کار اے، پر آہ جٹ کہندا میں کاہدے لئی اے، مینوں فوجی افضل نے کاہدے لئی ٹرین کرائی اے۔ تسلیم املے ہوراں دا مان، آئی حنان جٹ، پر دوئے پاسے رانا، رانا، رانا۔ پوائنٹ رانے زین دا۔ رانے زین آ جا، اپنا نام لے یار پت۔ لے وی 319 دے جاپھیاں والی، 1500 ہو گیا جے۔ چودھری انوار ڈھلوں دا چھوٹا ویرا چودھری اسرار ڈھلوں ولوں 500 دتا جائے گا۔ بھرا فاروق قصائی، فاروق قصائی، او چھڈ میری بینی نہ مروڑ۔ تاڑیاں مارو قصائی لئی سارے رل کے یار۔ قصائیا آ جا، قصائیا آ جا، قصائیا آ جا۔ آپ تیرے لئی جاؤگا انعام، تیرے نصیب آپ نال دین گے۔ ادھر ساڈے USA والے، ساڈے ڈھلوں بھرا، ساڈے کینیڈا والے پردھاناں ولوں جاؤگا انعام فاروق قصائی لئی۔ دوئے پاسے آؤگا جی مہری جٹ، لگوگا زبیر ایکم۔ جوڑ تگڑا سانھاں دی کبڈی۔ آ جاندے جٹ دی تاڑیاں یار۔ جٹا آ جا، جٹا آ جا، جٹا آ جا، اپنا انعام لے جا سٹیج توں۔ جناب بہت شکریہ چودھری شاری کلو صاحب آف کینیڈا، جناب چودھری نبیل USA، Chaudhry Shakeel Dubai والے، چودھری اشرف ڈھلوں، چودھری نواز ڈھلوں، چودھری اسرار ڈھلوں ہوراں دا، ڈھلوں بردر دا بہت بہت شکریہ۔ اور چودھری انوار الحق صاحب، ڈائریکٹر سن رائز چائنا انڈسٹری والے، بہت وڈا انعام دینا، بہت بہت شکریہ۔ ویلکم ست بسم اللہ چودھری انوار الحق صاحب، تہاڈی آمد دا وی۔ آ جاندے جٹ دوئے پاسے۔ اکبر جٹ اک ہور پوائنٹ جوڑیا جی۔ پہلا ہاف کھیڈیا گیا۔ ٹیماں دوئیاں آوو، نمبر دسو جی پہلے ہاف دے کنے کنے آ۔ دوئیاں دوویں ٹیماں گراؤنڈ چ آؤ یار جلدی جلدی۔ جناب حاجی اشرف ڈھلوں صاحب تے نبیل USA۔ فرق پے گیا۔ 17 پوائنٹ 285۔ املا کبڈی کلب 319 دے پوائنٹ وی 19۔ تاڑیاں مارو جی، 17-19۔ 17-19 پہلا ہاف، اج دا پہلا میچ کھیڈیا جا رہیا اے۔ دوئے پاسے ساڈے مکھ پردھان جی چودھری انوار الحق، director sun rise China industry والے، جناب بہت شکریہ۔ بس میں ایہہ چاہنا جیہڑا بندہ ردم چ لگا ہووے۔ جی ہائی سکول، زبیر زین صاحب، بہت شکریہ جناب، ویلکم، ست بسم اللہ جی آیاں نوں۔ ساڈے ایہناں پردھاناں دے بہت زیادہ شکریہ جناب، جیہڑے وشیش طور تے اپنے آ۔ ویلکم، ست بسم اللہ جی آیاں نوں۔ 17-19 پہلا ہاف جیہڑا کھیڈیا گیا۔ دوئیاں ٹیماں ہو یار، 322 شہزادہ ڈاکٹر ارشد کبڈی کلب رانا ماجد دی ٹیم گراؤنڈ چ لے کے آؤ اور محبوب باجوہ جی، باجوہ کبڈی کلب 316 تلونڈی ٹیم گراؤنڈ چ لے کے آؤ جلدی جلدی۔ ڈم ہو گئیاں جدوں دا گراؤنڈ تے آیا۔ سوہنا ایڈا۔ جانو، اک منٹ۔ ٹھیک اے جی، دوویں آفیشل ایدھر آؤ جی، دوویں ریفری ایدھر آؤ جی پہلاں۔ جناب، دوواں ریفریاں لئی چودھری انوار الحق صاحب، ڈائریکٹر سن رائز جناب انڈسٹری، چائنا انڈسٹری والا جناب، اوہناں ولوں دوناں ریفریاں لئی 1000-1000 روپیہ جاؤگا۔ چودھری انوار الحق صاحب، ڈائریکٹر سن رائز چائنا انڈسٹری والے جناب، بہت شکریہ جناب۔ اور ساڈے چودھری حاجی اشرف ڈھلوں صاحب جناب، چودھری نبیل USA جناب، بہت شکریہ جناب۔ چودھری شکیل آف دبئی جناب، ایہہ ساڈے مکھ پردھان جی، ساڈے اج دے جیہڑے مہمان خصوصی اپڑے آ۔ اودھر چودھری ساڈا ویرا شہزادہ شہری کلوں آف کینیڈا، ایہناں بھراواں دے بہت زیادہ شکریہ جیہڑے اج دے وشیش طور تے اپڑے آ۔ لے وی 19-17 دا میچ، تگڑی ٹکر جیہڑی اے۔ کہندا اودوں تڑی پیندے جدوں پیچے سوہنیا، دور ہوندے دلاں دے بھلیکھے سوہنیا، اگلا وکیاں دے 31 موڑ دا، راجے کھلے دبگا بگانے پت دا، وجدا شراٹا جیویں نیلے فورڈ دا، وجدا شراٹا جیویں نیلے فورڈ دا۔ امرار ساؤنڈ سسٹم والیا، بالکل کنجوسی نہ کر اج۔ اور میرے مہماناں اگے بینتی اے، آپاں لائیو والے بھراواں نوں وی دیواں گے، جیہڑا تہانوں دنیا بھر دے وچ وکھا رہے، چودھری نمار حق صاحب، پنجاب کبڈی ٹی وی والے، جے کے کبڈی والے، دنیا بھر دے وچ تہانوں اج وکھا رہے آ 319 والا کھیڈ کپ۔ ایہناں بھراواں دا بہت شکریہ، دنیا بھر دے وچ لائیو چل رہیا اے 319 والا کھیڈ کپ۔ اج اشرف ڈھلوں صاحب، آپاں ایہناں بھراواں دے وی ضرور مان سیوا کراں گے جیہڑے کیمرہ مین کھڑے آ۔ سو بہت شکریہ ایہناں بھراواں دا۔ اگلی کبڈی کیہڑا پاؤ گا؟ ہن کی ہویا؟ آ گیا جی باجوہ کبڈی کلب 316 تلونڈی، 75 کلو بھار دا کپ کھیڈن لئی، میچ کھیڈن لئی باجوہ کبڈی کلب 316 تلونڈی جیہڑا اے آہ گراؤنڈ چ انٹر ہو گیا۔ اور دوئے پاسے 322 والے تسیں آ جاؤ۔ میں تے نہیں بول۔ نہ، نہ۔ میچ شروع۔ پرلی سائیڈ تے بہت رش آ یار، پرلی سائیڈ تے وی بہت رش آ۔ چودھری نسیم واپڈا والے او، آہ پچھے کریو بندے تھوڑے تھوڑے جیہے، اپنا اشارہ کریو، بہت رش، تھلے بٹھا دیو۔ اک کوچ توں علاوہ اگر دوئی ٹیم نال بندہ ہویا نا، 319 دی ٹیم کول بندہ ہویا، 2 پوائنٹ دے دیو یار۔ اگر 85 والے کوئی بندہ فیر وی 2 دے دیو، اک کوچ بس۔ آیا جی میری جٹ، آیا ای پت جٹ دا، دھوڑاں پیا ای پٹ دا۔ میری جٹ دا داوا جی ایس ویلے کھیڈ میدان دے وچ۔ چل جٹا ہو جا قائم۔ اور دیکھدے آں جی، اگر ہن پانی کسے ٹیم دے کول ہویا تے 2 پوائنٹ دیواں گے۔ آ دیکھ شیرا، آئی زبیر، اک تاڑیاں یار، آئی علی رضاوے دا شیر۔ زبیر آ جا۔ 500، ڈھلوں صاحب کتھے ہو جناب؟ 1000 روپیہ نبیل یو ایس اے، شہری کلو کینیڈا، اوہناں نال وی جان کے پردھاناں ولوں وڈے انعام۔ ایدھر میرا بھرا حماد جٹ 315 والا جناب، بہت شکریہ۔ نیزے بازی دنیا دا جناب وڈا نام، پکا یاراں دا میاں عادل پلاسور جناب، بہت زیادہ شکریہ۔ کہندا ہووے لکھ یاراں نال یاری، ہوندی بھائیاں نال سرداری۔ حماد جٹ کہ سانوں فخر دوستی تے، ساڈی ہون یاری دے چرچے۔ راجا کھیلا سو رب دی، سچے یار نہیں جاندے پرکھے۔ راجا کھیلا سو رب دی، سچے یار نہیں جاندے پرکھے۔ میاں عادل پلاسور والا، حماد جٹ کالے پہاڑ والیا، آ لے لا چس، آ دیکھ، او نواں 9 دن، پرانا 100 دن۔ آئی سکندر، اوئے آ اوہی جیہڑا 11 11، 12 12 جپھے اک اک ہاف چ مار چھڈدا۔ تاڑیاں یار مارو یار سکندر لئی۔ سکندر دا جپھا 2000 دا۔ سکندر آ جا، سکندر آ جا، تینوں 2000 پورا کر کے دیواں۔ سکندر ایدھر آ۔ شہری کلو صاحب کڈھو 500۔ شہریار گھمن صاحب کڈھو۔ سارے ایدھر پیسے کڈھو، ایدھر آؤ جی۔ ایدھر اگے آ سکندر، ایدھر اگے آ۔ چودھری نبیل صاحب یو ایس اے، چودھری نوار لک صاحب، چودھری اشرف ڈھلوں صاحب، اوہ پچھوں وی لینے آ۔ آ دیکھ یارا، آہا۔ ہاں جی، استاد رمضان کمانڈو دسے گا پوائنٹ کنا جی ایہہ۔ استاد رمضان کمانڈو، استاد رمضان کمانڈو جی، دسو پوائنٹ کنا جی ایہہ۔ پوائنٹ جاپھی دا جی، پوائنٹ جی 285 دا۔ اور بہت شکریہ جناب میرا ویرا اشر افتیر سونی، بہت سوہنے جوڑ چھتریاں بناؤندا اے ساڈا شہزادہ تیر سونی والا۔ کبوتر بازی دے وچ بہت وڈا نام جیہڑا لائیو چس لے رہیا اے۔ آیا جی دوئے پاسے، آیا ای میرا جٹ، جٹ آئے فیر، جٹ دے پیراں چ کرنٹ اے، پر آہ دوئے پاسے حنان جٹ لگا اے۔ اور جاندے جٹ پوائنٹ the کردا ہویا وادھا 285 دی ٹیم دے کھاتے۔ تگڑی کبڈی اج، تگڑا پڑ تیر سونی دی دھرتی تے۔ آہ دیکھ ذرا، لگ گئی عمر بھٹی اور اکبر ڈپٹی، اکبر ڈپٹی، عمر بھٹی پچھے ہٹیا، پچھے ہٹ جا نی پھل چڑھیے، جٹ دیاں ہو گئیاں بریکاں فیل نی۔ آ جا جٹا آ جا، جٹا آ جا، آ جا۔ ساڈے کینیڈا والے، USA والے، بینک منیجر، چائنا انڈسٹری والے اور ڈھلوں برادری دے شیراں نوں وی جاؤ گا انعام اکبر جٹ لئی۔ باجوہ کبڈی کلب والیو، ریڈی ہو جاؤ، تہاڈے تے وی ایداں ای نوٹاں دی برسات ہونی اے۔ 322 والیو، اج وڈے پردھان اپنے آ۔ آہ دیکھ ذرا، زبیر ایکم، رانا زین 85، ایکم گوجرے والا، علی رندھاوا کنیا، اوہدا شیر، تاڑیاں یار۔ آئی ایکم، ایکم آ جا، ایکم آ جا۔ وجے تاڑیاں تے پتہ لگدا لوکاں دے من لگیاں دا۔ دنیا پوجدی یودھیاں نوں، کوئی ناں نہیں لیندا بھجیاں دا۔ ایکم اگوں وی پیسے لینے آ۔ ایدھر قصائیاں دا منڈا فاروق قصائی، کد ناظم جٹ کاسی پنڈوری والا، اوہدا شاگرد آیا ای قصائی پریوار دا ہیرا لگا منڈا 85 والا۔ پراں ہٹ قصائی، کتھے سوت ہوندا اج۔ تاڑیاں یار قصائی لئی وی یار، تہاڈے پنڈ لئی کھیڈ رہیا قصائی اج۔ قصائی آ جا، قصائی آ جا، تینوں وی انعام لے کے دئیے یار۔ ہر ریڈ تے انعام، ہر جپھے دے انعام۔ اک واری سارے بھرا رل کے ساڈے پروہنے والی تاڑی مارو، سارے بھرا رل کے یار۔ ایہنوں کہندے آ ویرے سیوا کرنی، ایہنوں کہندے آ چدھراواں کرنیاں۔ آیا ای میرا جٹ فیر، اگے فیر منڈا حنان جٹ انصاری دھکا ماریا اور سر گامی ڈبل ٹچ، پوائنٹ میرے جٹ دے کھاتے، پوائنٹ ہو گیا جی 285 دے کھاتے۔ چل بئی، چل بئی، چل بئی چل۔ چھوٹا اویس، فوجی افضل دا شیر۔ آہ دیکھیا، چھڈ ماری، پچھے ہٹیا۔ آؤن والے سمیں دا بہت وڈا سٹار ریڈر ہویا ایہہ۔ پچھے ہٹیا، تاڑیاں یار، تاڑیاں مارو سارے رل کے۔ چھوٹا اویس کیتا پوائنٹ the وادھا۔ چھوٹے اویس آ جا توں وی۔ رب ساڈے پردھان جی حاجی اشرف ڈھلوں دے یار متر اج وشیش طور تے اپڑے آ۔ لے بئی چودھری علی حسن صاحب، چودھری عاشق صاحب اور نالوں تسلیم عملے دی مان سمان، اج سٹیج تے آؤ۔ تسلیم عملہ جی، ایدھر نوں ہووو۔ کون لگا؟ حنان جٹ۔ تیری پھڑ لئی میں بینی، چھڈاؤنے لئی وکیل کر لے، پر جٹ the point اے جی ایہہ۔ تاڑیاں مارو جٹ دی سارے رل کے۔ تیری پھڑ لئی میں بینی، چھڈاؤنے لئی وکیل کر لے۔ دیکھ واپڈا والیاں دے پیسے، واپڈا والیاں دی محبت۔ نا جی نا، ایہہ حق ایہناں دا ای آ بوٹیا۔ دو یار بچے آ جاؤ یار، ہن پیسے سٹاں، سارے بچے بھج کے آ جاؤ۔ جنے وی آ، کوئی نہیں ڈکدا، کنے کو ڈکن گے ایہہ؟ پوائنٹ ہو گیا جی اکبر جٹ دے کھاتے۔ اکبر جٹ پوائنٹ the وادھا کیتا۔ لے بئی واٹر بریک آ جی، آخری واٹر بریک آ۔ 322 والے آؤ یار، 322 شہزادہ ڈاکٹر ارشد کبڈی کلب گراؤنڈ سینٹر ہووے جی۔ آ گیا جی 322 بلا بھٹی توں موہرے لگا جی، رانے ماجد دا شیر اور عبدالقدیر سجادے والا، اوہدا سیٹ آ گیا جی۔ 322 جی بے شہزادہ ڈاکٹر محمد ارشد کبڈی کلب اج دا دوآ میچ کھیڈن لئی گراؤنڈ چ آ گیا جی۔ 20 پوائنٹ 285، 319 پوائنٹ 29۔ تاڑیاں یار۔ سیمی فائنل میچ دے وچ مان سمان آ بسرے دا 5000 دا، سلیم کلو تے جناب چاچا جی سلیم کلو صاحب اور چودھری احمد کلو صاحب، جیہڑا اگلا میچ ہوؤگا، اوس میچ چھوٹے ویس دا 5000 روپے نال مان سمان ہوؤگا۔ سجادے والیو، سدھے پراں لنگھ جاؤ، پراں جا کے بہہ جیو، ہجے بھجیو نہ۔ واہ اپنا اوہ پراں چل جاؤ سجادے والیو، سدھے پراں چل جاؤ میرے بھرا۔ ایدھر باجوہ کبڈی کلب آپاں بٹھا لیا، تسیں پرلی سائیڈ جا کے بہہ جاؤ۔ قدوس بھرا، اوہ پراں بٹھا لئیں ایہناں نوں، اٹھائیں نہ۔ ہاں جی استاد جی، کبڈی شروع کراؤ جی، کبڈی شروع کراؤ جی۔ آئے مبشر، چل چل، آ لگ گیا، آ لگ گیا۔ او بیلی بندے نیں اج دے نیانے بلیے۔ او سانوں چھیڑیں نہ، اسیں کھنڈ ہاں پرانے بلیے۔ سانوں چھیڑیں نہ، اسیں کھنڈ ہاں پرانے بلیے۔ پر دوئے پاسے پوائنٹ ریڈر the, point مبشر جٹ دے کھاتے۔ جناب بہت شکریہ جناب ساڈے باجوہ کبڈی کلب دے مکھ پردھان جی جناب ابن حسن باجوہ، گلتاز صاحب باجوہ اور ساڈا لیجنڈ آف کبڈی وقار کائی باجوہ اور کوچ باجوہ کبڈی کلب استاد محبوب باجوہ جی، بہت بہت شکریہ۔ مستنصر باجوہ ساؤتھ افریقہ توں لائیو آ اور میرا شہزادہ ویرا انضمام باجوہ مسقط توں لائیو چس لے رہیا اے۔ کل والے میچاں دی وی اور اج وی لائیو ویکھ رہے نیں انضمام باجوہ، مسقط عمان۔ بہت بہت شکریہ جناب لائیو ویکھن دے سارے پردھاناں دا۔ آ لگا ای، آ لگا جے تہاڈے اوہ پنڈ والا منڈا، اوہ ایسے پنڈ دا جمپل گبھرو، ایسے پنڈ دی دھرتی، افضل کلو دیاں محنتاں، سلیم املے دا پیار۔ آئی آئی جٹ، او جٹا سرعام توں تاں دھکا کردا اے۔ ساڈا چلدا دھکا اسیں تاں کردے۔ جٹا آ جا، او جٹا سرعام توں تاں دھکا کردا اے۔ چھوٹی دنیا آ جے۔ کوئی حال نہیں بچیو تہاڈا وی، جے انسانیت ایہہ سٹن گے نا، ایہہ ایہناں دا حق۔ او یار کوئی حال نہیں بچیو تہاڈا۔ آ جا حنان، آ جا حنان، آ جا، اپنا انعام لے جا ہار کے ساڈے پردھاناں ولوں۔ دوئے پاسے، دوئے پاسے آ منڈا 245 تلونڈی والا، ایہدے گرو دا ناں عتیق ورک۔ اوہ دیکھ جیہڑا آ اکبر جٹ بھر لیا لک گجر نے، بیتدا ہویا سماں اور دیکھدے آں پوائنٹ کیہدے کھاتے جڑدا ایہہ۔ پوائنٹ ہو گیا جی، تاں رمضان جی دسن گے پوائنٹ کیہدا جی ایہہ۔ پوائنٹ جاپھی دا یار، تاڑیاں مارو سارے رل کے یار۔ جاپھی آ جا، جاپھی آ جا، شہری کلو آف کینیڈا، اوہناں نوں جائے گا جاپھی لئی انعام۔ اودھر، اودھر، ایدھروں وی لینے آ، اودھروں وی لینے آ۔ چل ایکم، تیار ہو جا۔ لگا جی احد انصاری، لگا تے بوٹے والیاں۔ آئے ہائے یار، چک لیا وا، چک لیا کھچا، رکھ لیا تھلے۔ اوہ دیکھ چھنڈاں وجدیاں ہوئیاں، بیتدا سماں، ڈھاہ لیا، بھر لیا لک یار، تاڑیاں، تاڑیاں یار۔ احد آ جا، احد آ جا، احد آ جا۔ احد انصاری لئی جاؤگا انعام ساڈے سٹیج توں، کینیڈا والیاں ولوں، USA والیاں ولوں، بینک منیجر ولوں اور چائنا انڈسٹری ولوں، سن رائز چائنا انڈسٹری سارے پردھاناں ولوں چودھری انوار الحق صاحب، بہت وڈا نام ساڈے لہندے پنجاب پاکستان دے وچ۔ اور دوئے پاسے چودھری نبیل کیتھ جی، چودھری محمد انور کلو صاحب، چودھری شہزاد فاروق منیجر، چودھری محمد زبیر کلو اور چودھری شکیل دبئی والے، جناب سارے پردھاناں ولوں وڈی سیوا کیتی جا رہی اے۔ آیا جی مبشر جٹ۔ سکندر، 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 سکندر۔ آیو سکندر۔ یار جت ہار رب کول آ، جنہوں ایہہ میچ ودھیا لگا، اک واری تاڑیاں ٹکا کے آؤندے سارے بھرا یار۔ جنہوں ایہہ میچ ودھیا لگا، ایہہ تنے میچ، جنے میچ ہونے سارے ہن انج ای ہونے آ۔ اگلا میچ آ جی باجوہ کبڈی کلب اور 322 شہزادہ ڈاکٹر ارشد کبڈی کلب، ایہہ وی ایداں ای میچ ہونا اے۔ اوس توں اگلا میچ آ 245 تلونڈی بمقابلہ 302 نورپور۔ ینگ سٹار کبڈی کلب اور عتیق ورک کبڈی کلب، ایہہ وی میچ ایداں ای ہونا اے۔ فیر سیمی فائنل دوآ وی ایداں ہونا، فائنل وی ایداں ای ہونا، سارے میچ پھس کے ہونے آ۔ فرحان جٹ، فرحان جٹ سامنے ہویا، دوئے پاسے یاسر جٹ۔ جٹ، جٹ، پوائنٹ ہو گیا جی یاسر جٹ دا۔ چل وی آ گیا ای اکبر ڈپٹی، اکبر جٹ ڈپٹی۔ چل وی ٹچ ماریا۔ ہاں، استاد رمضان، پوائنٹ کیہندا جی ایہہ؟ ڈبل ٹچ، پوائنٹ ریڈر دا جی، سٹاپر دا جی، پوائنٹ 85 دے کھاتے۔ ایس نال ای آؤ جی، ساڈے پردھان جی، جناب جنہاں وڈی سیوا کیتی اج دے کھیڈ کپ دی، چودھری نبیل صاحب USA، بہت بہت شکریہ۔ چودھری نبیل صاحب دے نال نال جناب ساڈے چودھری حاجی اشرف ڈھلوں صاحب، چودھری شکیل دبئی والے، ڈھلوں برادری، سارے بھراواں دا بہت شکریہ۔ اور چودھری انوار الحق صاحب، ڈائریکٹر سن رائز چائنا انڈسٹری والے، اور چودھری نبیل کینتھ آف USA، جناب بہت بہت شکریہ بھرا دی آمد دا۔ اور چودھری شہری کلوں، سردار شہری کلوں آف کینیڈا، ایس بھرا دا بہت شکریہ۔ ایہدے چھوٹا ویس پوائنٹ دا وادھا کردا ہویا اپنی ٹیم دے کھاتے۔ آؤگا مبشر جٹ۔ سکندر، سکندر۔ چل وی حنان جٹ وی کھڑا اے۔ زبیر لگ گیا، لگ گیا، لگ گیا، لگ گیا۔ تجربہ ای تجربہ، تجربہ ای تجربہ۔ اکبر ڈپٹی۔ پوائنٹ ہو گیا جے دھاوی دا۔ کنا سماں رہ گیا سر گامی جی، استاد رمضان جی؟ اگلا میچ آپاں شروعات کر، گامی ویکھوگا پوائنٹ کتنے کھاتے جڑدا ایہہ۔ چل ذرا چل جٹا، قائم ہو جا۔ تاڑیاں یار جٹ لئی سارے رل کے۔ جٹا آ جا، جٹا آ جا، تینوں وی انعام لے کے دئیے۔ چودھری شہری، چودھری شہری کلوں کینیڈا اور چودھری نبیل کینتھ USA، اوہناں نال وی جاؤگا فرحان جٹ۔ انعام دا، محبتاں دا شکریہ۔ آؤگا جی ریڈ دتے ایس سمیں فاروق قصائی۔ ہاں لگا، کالا لگا۔ اور جاندا اک قصائی۔ کیتا پوائنٹ the وادھا فرحان جٹ ادھر USA والے، انڈسٹری والیاں کولوں وی، اور اشرف ڈھلوں جی، چودھری شکیل دبئی والے، سارے پردھاناں ولوں جائے گا انعام ساڈے اج دے مکھ پروہنے ولوں وی۔ چھوٹا ویس۔ کڑیاں دے وی ایداں ای ہونا اے، سارے میچ ایداں دے ہونے آ۔ کوئی بھرا گراؤنڈ چ نہ آوے، ٹیماں جو کھیڈ چکیاں۔ حاجی محمد آصف جلندھری، چودھری علی حسن جٹ صاحب، چودھری عبدالستار گرداسپوری، چودھری محمد اشرف آف دبئی، جناب محمد رحیل USA، میاں عمر بحرین، ایہناں بھراواں دا بہت شکریہ۔ اور ساڈا بھرا ماموں نثار 318 والا ٹک ٹاکر وی اپڑیا، ایہدے دتا ٹوبا ٹک ٹاکر اپڑیا۔ دتے آ لے دو بول بول لے۔ السلام علیکم۔ باجوہ، ایہہ ٹورنامنٹ نا جدوں تریک دی رکھی اے، پہلے بارش ہوئی تے اوہ ٹورنامنٹ اوس تریک تے نہیں آیا ہویا۔ جدوں میں آیا واں، میں ویڈیو پائی اے، ایہہ ٹورنامنٹ فلڈ لائٹ نہیں سی ہیگا۔ استاد سلیم نوں کہیا، "استاد جی، لائٹاں لاؤ۔" استاد افضل نوں کہیا، "لائٹاں لاؤ۔" میرا ویر سکندر سی، میرے بھراواں نے میری منی، ایہہ فلڈ لائٹ کر دتا ٹورنامنٹ۔ میں کہیا جی، دن والا ٹورنامنٹ مک گئے نیں، اٹھ میچ دنے نہیں ہو سکدے، گرمی اے۔ تے میرے بھراواں نے میری لج رکھی۔ ایہہ دیکھ لو کڈا ماحول وا۔ اگر ماحول اچھا لگا تے تاڑی تے بندی اے نا یار بھولا۔ ایہہ دیکھ لو، کیونکہ کوڈی مک گئی اے، ہن فلڈ لائٹ توں بغیر کوڈی نہیں ہیگی۔ اک میچ آپاں کرا سکنے آں۔ اگر کبڈی کراؤنی اے تے لائٹاں دا خرچہ 30، 35، 40 ہزار۔ استاد سلیم نے ساڈا مان رکھیا۔ آئی لو you استاد سلیم۔ استاد سلیم، جیہڑے بچیاں نئیں نا کوڈی ویکھی تے ساڈے کول پچھ لو۔ استاد سلیم املہ اوہ پلیئر رہیا وا جیہنوں جپھا میں کہندا 2-2 سال وی نئیں ہویا، 2-2 سال سیزن وا۔ اوہ جاپھی ترس گئے کہ استاد سلیم نوں جپھا کداں کریے۔ ایہہ میں دیکھی کوڈی، میں خود استاد وا کھیڈی اے۔ آئی لو you میرے بھراواں دی۔ باقی اک چیز دیکھ لو، ایہہ کیمرے میناں دی وی یار سیوا کرو، ایہہ بڑی دوروں آئے نیں، پوری دنیا نوں دکھاؤندے پئے نیں۔ ایہہ جیہڑے مہمان آئے نا میرے، استاد جی، آہ کیمرہ مین وی تہاڈے بھرا نیں، میرے نال غور کرو ذرا۔ بہت مہربانی تہاڈی، شکریہ۔ میرے ویر جنے مہمان آئے نیں، کیمرہ میناں دی، ایہناں دی وی خدمت کرو، باقی تسیں امپائراں دی وی کرو، میرے بھرا نیں، امپائراں دی کرو، کمنٹراں دی کرو۔ ایہہ ویر نیں اپنے۔ اسیں جنی دیر تک جیندے آں، اسیں کبڈی نال موڈھا ایداں ای لا کے رکھنا وا۔ اپنے کول چیز تے کوئی نئیں بچی، لیکن کبڈی آپاں ضلعے دی پروموٹ کیتی اے۔ 13 ٹورنامنٹ جیہنے ترانڈی ویکھے نیں، تاڑی تے مارو فیر۔ اوہ ہیٹرک کیتی 13 ٹورنامنٹ ترانڈی تہاڈے بھرا نے۔ روپیہ اک نئیں اپنے کول ہیگا، پر ٹورنامنٹ ہر سال ہوندا وا۔ نہ میں باہروں آیا واں، نہ امریکہ، نہ UK، نہ کسے ملک۔ رکشے پنج ویچ کے کبڈی، کوئی شے نئیں اپنے گھر دی چیز چھڈی تے کبڈی۔ ایہہ عزت وی تاں ای ملدی اے، اپنا آپ ساڑنا پیندا اے۔ میں تھوڑا سڑیا، ویکھ لو، آہ سکن تہانوں نظر آؤنی رہی اے، لیکن کبڈی اپنے ضلعے دی کرا کے دسیا لوکاں نوں کہ کبڈی ایداں ہوندی اے۔ بہت مہربانی میرے بھراواں دی جیہڑے پیار کردے نیں۔ تے میچ ہون لگا جے ہن۔ ایہہ لو جی، ہن اپنا میرا ویر آ گیا باجوہ، انٹرنیشنل کمنٹر باجوہ، بہت اچھا کمنٹر وے، سیزن پورا دھن دھن کرائی جا رہیا وا۔ ہن تھکیا پیا وا، تاں ای تے ساڈا ناں نئیں لے رہیا ایہدا۔ ہن نا گلا بیٹھا وا تھوڑا تھوڑا، پورا نکل نئیں ڈیا، املیا نئیں نکل ڈیا۔ ایہہ طارق باس سٹیج تے آ جائے جی ذرا جلدی جلدی۔ ابن حسن ایدھر آئیں یار، ابن حسن باجوہ۔ کتھے پڑھدا شعر؟ جناب چوہدری طارق امین کلو صاحب لائیو توں چس لے رہے آ، جناب چوہدری طارق امین کلو۔ اوہ ڈبے دا مونہہ بھرا ایدھر نوں کریو یار، گھما دیو تھوڑا جیہا۔ چوہدری طارق امین کلو آف کینیڈا لائیو چس لے رہیا اج دے کھیڈ کپ دی۔ ایہناں بھراواں دا بہت شکریہ جیہڑے ساڈے بھرا لائیو جڑے۔ چس لے رہیا اے حاجی لیاقت آف سعودیہ، حاجی شاہد صاحب آف سعودیہ، جناب میرے پروموٹر جناب حاجی لیاقت صاحب سعودیہ، 157 چیتے گوجرا اور حاجی شاہد صاحب سعودیہ، 157 چیتے۔ نیکسٹ کپ تے میرے لئی جناب اک واری فیر مان سمان ہو رہیا جی آئی فون 16 پرو میکس دا۔ جناب ایہناں پردھاناں نال بہت شکریہ۔ پچھے جیہے وی مان سمان ہویا اے، حاجی لیاقت صاحب، حاجی شاہد صاحب، تہاڈیاں محبتاں دا بہت بہت شکریہ۔ چلو جی بھرا جی، میچ شروع کرایا جاوے ہن، میچ شروع کرا دیو۔ انتظامیہ پانی پہنچاؤ یار۔ ابن حسن کتھے آ؟ ابن حسن، 316، ابن حسن باجوہ تلونڈی آ۔ ینگ سٹار کبڈی کلب اور عتیق ورک کبڈی کلب پہلا سیمی فائنل میچ لئی گراؤنڈ چ آ جاؤ کھیڈن لئی۔ پہلا سیمی فائنل میچ آ جی، 302 ینگ سٹار کبڈی کلب اور عتیق ورک کبڈی کلب 245 تلونڈی۔ پہلا سیمی فائنل میچ کھیڈن لئی گراؤنڈ چ ریڈی ہو کے آ جاؤ۔ جناب چوہدری شیروز کلو صاحب سائپرس توں لائیو چس لے رہے آ۔ میرا بھرا اج دے کھیڈ کپ دی، شیروز کلو صاحب بہت شکریہ میرے بھرا جیہڑا اج دے کھیڈ کپ دے لائیو جڑیا اے۔ جناب چوہدری شیروز کلو صاحب آف سائپرس، بہت شکریہ بھرا دیاں محبتاں دا، ویلکم۔ اور چوہدری طارق امین کلو آف کینیڈا والے، اوہ وی لائیو چس لے رہے آ کینیڈا توں۔ ایہناں بھراواں دے بہت شکریہ، چوہدری طارق امین کلو صاحب آف کینیڈا توں۔ لے بھرا جی، میچ شروع کراؤ یار۔ آہ چٹے کپڑیے، کالے، پیلے، نیلے، ایہہ سارے باہر نوں آ جاؤ۔ اک اک کوچ، باقی پلیئر، دو ریفری، اک ٹائم کیپر، دو لائن مین۔ ایہہ عملہ گراؤنڈ چ رہوگا، باقی سارے باہر نوں آ جان گے۔ ٹھنڈا موقعے دا پانی سی نا۔ والے جیہڑے فالتو منڈے، نکے منڈے پچھے ہووو۔ 316 والے نکے منڈے اٹھ کے پچھے چلو یار۔ 316 دے نکے منڈے پچھے چلو، پچھے جیہڑے ایکسٹرا منڈے بیٹھے آ پچھے۔ پچھے سارے، کوئی منڈا وچ نہ وجے۔ کلیئر جیہا گراؤنڈ رکھیو بھرا ہن۔ بھائی محبوب۔ اوہ پچھے کہندے بوتلاں دینیاں وا پانی والیاں۔ ایس میچ دے وچ نا، ایس میچ دے درمیان دے وچ، یعنی کہ ہاف دے وچ اگلیاں ٹیماں سد لا۔ اگلے دوویں کلب ہاف ٹائم چ۔ پہلی ریڈ بلا پٹی رالے ماجرے دا شاگرد، اگے محبوب باجوے دے چار کھڑے آ۔ باجوہ کبڈی کلب 316 تلونڈی۔ آ لگا شکیل گل، بلا پٹی شکیل گل۔ پوائنٹ ایس سمیں بلا پٹی جوڑدا ہویا اپنے کھیڈ کلب دے کھاتے۔ آؤگا جی علی رندھاوا۔ اگلی ریڈ اتے فیر آئے باجوہ کبڈی کلب والا منڈا، رندھاوا پریوار دا علی رندھاوا۔ اوہ دیکھ شرا، باجوہ کبڈی کلب ولوں لگا سیگا علی ایکم۔ علی ایکم دا علی رندھاوا، پوائنٹ ہو گیا جے علی ایکم دے کھاتے۔ پوائنٹ 322 دے کھاتے، پوائنٹ the کردا ہویا وادھا۔ اگلی ریڈ تے آؤگا جی منڈا سوے جین گجر۔ رانے ماجرے دیاں محنتاں، پنڈ 322 شہزادہ، اوہ دھرتی اے جیہڑی دھرتی دے اُتے نت سٹار ہوندے آ۔ دوہاں پنڈاں دے وچ ہی 316 دی گل کریے، جتھے یاسر کالو ورگے، بھولی باجوے ورگے، اوہ وقار کائی ورگے، ابن حسن باجوے ورگے سپر سٹار پیدا ہوئے آ۔ ایہہ اوہ دھرتی دے پاسے رانے ماجرے دا پنڈ، جس دھرتی دا تعلق ہی کبڈی دے نال۔ حسیب اگلی ریڈ تے آ گیا جی، باجوہ کبڈی کلب والا۔ حسیب دا دھاوا جی اک کڈی کھڑا جی رانا عبداللہ، علی ایکم، بھولا، لگا ای رانا عبداللہ، حسیب، رانا عبداللہ دا حسیب۔ آہ دیکھ جیہڑا جوانیاں کھیڈیاں ہوئیاں، بیتدا آیا سماں، ٹک ٹک ٹک، ہندے نیڑے۔ پوائنٹ حسیب دے کھاتے۔ پوائنٹ باجوہ کبڈی کلب دے کھاتے، منڈا کردا ہے پوائنٹ the وادھا۔ اگلی ریڈ تے کیہڑا آؤگا جی؟ بلا پٹی آؤگا جی، بلا پٹی آؤگا جی۔ کاندھی کھڑی اے اگے۔ دتا جی بہہ جاؤ۔ بلا پٹی لگا جی شکیل گل۔ آ جاندا ای بلا پٹی، پوائنٹ the کردا ہویا وادھا۔ سوہنا پوائنٹ جوڑیا جی۔ حسیب بٹ آ گیا جی اگلی ریڈ اُتے۔ حسیب بٹ اگلی ریڈ تے بولدا ہویا دھاوا۔ ایس ویلے کھیڈ میدان دے وچ کیہڑا لگدا اے، کیہڑا ٹھل پاؤندا اے، کیہڑا ویرے۔ چارے جاپھی تگڑے کھڑے آ رانے ماجرے دے۔ اوہ دیکھ شرا، ٹکر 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 رانے جین دے نال۔ رانا جین صدگامی، ڈبل ٹچ۔ پوائنٹ حسیب بٹ دے کھاتے۔ پوائنٹ ہو گیا جی ایس سمیں حسیب بٹ باجوہ کبڈی کلب دے کھاتے، کیتا پوائنٹ the وادھا۔ زین گجر اگلی ریڈ تے آ گیا جی۔ زین گجر، پنڈ 322، جس دھرتی توں عتیق پاوا ہویا اے، فاروق راجے ورگے، نومی ورگے، رانے ماجد ورگے، عبدالقدوس ورگے، شہزاد ڈوگر ورگے ہیرے ہوئے آ۔ اوہ دھرتی دا منڈا سوے اک ہور پوائنٹ the وادھا کردا ہویا اپنے کھیڈ کلب دے کھاتے۔ اگلیاں ٹیماں اعلان سن لو، ہاف ٹائم چ 245 وی اور 302 نورپور وی۔ دوویں کلب آ جاؤ پہلا سیمی فائنل میچ کھیڈن لئی۔ دوویں ٹیماں آ جاؤ ہاف ٹائم دے وچ۔ چل وی چل، رانا عبداللہ لگا جی، عبداللہ، رانا عبداللہ۔ اور دیکھدے آں غلام محمد گابی، ایہہ پوائنٹ کھاتے جوڑدا جی۔ پوائنٹ ہو گیا جی رانا عبداللہ، ڈاکٹر رشید کبڈی کلب دے کھاتے، کردا ہویا پوائنٹ the وادھا۔ چل وی آؤگا جی بلا بھٹی، بلا بھٹی آؤگا جی ریڈ دے اتے۔ ٹکر کدھرا ہوندی اے، کیہڑا لگدا اے چوہاں دے وچوں۔ ڈبل ٹچ پوائنٹ بلا بھٹی جوڑدا ہویا اپنے کلب دے کھاتے۔ علی رندھاوا اگلی ریڈ تے آؤگا۔ آئے پت جٹ دا، کدے ہرا پایا چٹا چویا، ضد ویاہ کے چھڈی، دیکھ اج کھیڈن آیا جٹاں دا پت کبڈی، دیکھ اج کھیڈن آیا جٹاں دا پت کبڈی۔ علی رندھاوا، علی ایکم، بھولا، نال زین، رانا عبداللہ، چار کھڑے اے، چارے تیار کھڑے اے چوہاں دے وچوں۔ اسد گامی، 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 ڈبل ٹچ پوائنٹ علی رندھاوے دے کھاتے۔ پوائنٹ the کردا ہویا وادھا۔ اگلی ریڈ تے آؤگا جی زین گجر۔ اک کنی عادل گل کھڑا، دوئی کنی زوہیب باجوہ کھڑا، حیدر علی کھڑا، حافظ برہان کھڑا۔ چار کھڑے اے، چارے تیار کھڑے اے چوہاں دے وچوں۔ کدھرا ہوندی اے ٹکر، کیہڑا لگدا، کیہڑا پاؤندا نتھ۔ آ لگا زوہیب باجوہ، محبوب باجوے دا چھوٹا ویرا زین گجر۔ زوہیب باجوہ، پوائنٹ ہو گیا جی زین گجر دے کھاتے، پوائنٹ 322 دے کھاتے۔ اک ہور پوائنٹ the کیتا وادھا۔ حسیب اگلی ریڈ تے آ گیا جی۔ چل وی چل، تے پوائنٹ ہو گیا جی باجوہ کبڈی کلب دے کھاتے۔ اک ہور پوائنٹ the کردا وادھا۔ چودھری جناب ساڈے پردھان چودھری شہری کلو صاحب اپ کینیڈا، سارے پردھاناں دا شکریہ، چودھری نبیل کینس صاحب، چودھری اشرف ڈھلوں صاحب، چودھری انوار الحق صاحب، سارے بھراواں دا بہت شکریہ۔ چودھری شکیل صاحب دبئی والے، وڈی مار سیوا کیتی اے کھڈاریاں دی۔ آؤگا جی بلا بھٹی ریڈ دے اتے، بلا بھٹی آؤگا جی ریڈ دے اتے۔ چل وی بھٹی چل، تینوں رب دیاں رکھاں۔ کیہڑا منڈا سامنے ہوندا اے، کیہڑا ٹرائی کردا اے؟ ٹکر ہو گیا جی عادل گل دے نال، عادل گل، بلا بھٹی، پوائنٹ ہو گیا جی بلے بھٹی دے کھاتے، پوائنٹ ہو گیا جی 322 دے کھاتے، ڈاکٹر ارشد کبڈی کلب دے کھاتے، رانے ماجد دی ٹیم دا، سنیارے کوچ دا۔ اگلی ریڈ تے آؤگا علی رندھاوا، جٹ پریوار دا منڈا، باجوہ کبڈی کلب، 316 تلونڈی۔ اور ایس ویلے اسد گامی، اسد گامی، پوائنٹ علی رندھاوے دے کھاتے، پوائنٹ ہو گیا جی ایس ویلے باجوہ کبڈی کلب دے کھاتے۔ پوائنٹ ہو گیا جی باجوہ کبڈی کلب، اک ہور پوائنٹ the منڈا کردا ہویا وادھا۔ اگلے کلب 102 وی آ جے اور 245 وی آ جے۔ ہور؟ چل، چل، چل۔ نال، ہیں؟ عاطف، اک ہور سیگا۔ ہاں جی، پہلی واٹر بریک آ جی۔ نمبر دسو جی کنے کنے آ۔ جناب ساڈے لائیو چس رہیا چودھری عاطف یعقوب چیمہ، آپ بیلجیم توں لائیو آ جی۔ جناب ساڈا بہت وڈا پروموٹر ساڈی کھیڈ کبڈی دا، چودھری عاطف یعقوب چیمہ، آپ بیلجیم توں لائیو چس لے رہیا اے۔ چودھری حارث وڑائچ، چودھری فیصل جٹ ڈیری فارم والے، 323 تلونڈی والے وی لائیو چس لے رہے آ۔ ایہناں بھراواں دا بہت شکریہ۔ جناب چودھری عاطف یعقوب چیمہ بیلجیم، جناب زبیر امبرسری بحرین، بحرین اور میرا ویرا مستنصر باجوہ ساؤتھ افریقہ توں لائیو چس لے رہیا جی۔ 5 پوائنٹ ہے جی 316 تلونڈی دے اور 10 پوائنٹ ہے جی 322 دے۔ تاڑیاں مارو، 5-10۔ اور بہت شکریہ جناب، ساڈے جنے وی مکھ پروہنے اپڑے آ، سارے پردھاناں دا بہت بہت جی شکریہ۔ وشیش طور تے جناب چودھری نبیل کینتھ یو ایس اے، چودھری اشرف ڈھلوں صاحب اور ساڈا ویرا شہری کلوں آف کینیڈا، سارے پردھاناں دا بہت شکریہ جیہڑے اج دے کبڈی کپ دے اپڑے آ۔ داد گامی۔ آؤ گا جی حسیب بٹ، بھولا، بھولا جین، بھولا وی کھڑا اے۔ اوہ لگ گیا بھولا، حسیب بٹ دا بھولا، بھولا دا حسیب بٹ۔ اوہ دیکھ ذرا تگڑی کبڈی، تگڑا، تاڑیاں یار ذرا سارے رل کے۔ پوائنٹ حسیب بٹ دے کھاتے، پوائنٹ باجوہ کبڈی کلب دے کھاتے، اک ہور پوائنٹ the کردا ہویا وادھا۔ آؤ گا جی بلا بھٹی اگلی ریڈ تے فیر۔ بہت شکریہ ساڈے جنے وی بھرا وشیش طور تے اپڑے آ، اور بہت شکریہ جناب باجوہ fitness gym and Bajwa fibre glass plastic show room, اڈا جانیانوالا، ایہناں پردھاناں دے بہت شکریہ جیہڑے اج دے کھیڈ کیمپ دے وشیش طور تے اپڑے آ۔ جناب محسن باجوہ صاحب۔ اوہ لگا جے عادل گل، بلا بھٹی عادل گل، اور پوائنٹ بلے بھٹی دے کھاتے۔ پوائنٹ ہو گیا جے بلا بھٹی جوڑدا ہویا اپنے کھیڈ کلب دے کھاتے۔ اگلی ریڈ تے آؤگا جی علی رندھاوا، پنڈ 366 گھڑیاں، باجوہ کبڈی کلب دا چوٹی دا ریڈر آؤگا جی علی رندھاوا۔ اک کنی ایکم آ لگائی علی ایکم، علی رندھاوا تاں علی ایکم، ایکم تاں علی نوں علی، علی نوں علی۔ اوہ دیکھ جیہڑا کھچ پٹ گیا، فیر کر گیا چڑھائی منڈا، بیندا ہویا سماں غلام محمد گامی۔ پوائنٹ کنا جی ایہہ؟ پوائنٹ ہو گیا جے، ہاں سد گامی، پوائنٹ رندھاوے دا یار، تاڑیاں مارو۔ پوائنٹ باجوہ کبڈی کلب 316 تلونڈی دے کھاتے، اک ہور پوائنٹ the وادھا کردا ہویا۔ اگلے کلب بھرا ضرور آ جاؤ۔ 302 ینگ سٹار کبڈی کلب اور 245 عتیق ورک کبڈی کلب، دوویں کلب کٹ کر کے بھرا ضرور آ جاؤ، پہلا سیمی فائنل میچ کھیڈیے۔ آؤگا زین گجر، چل وی گجرا چل، ٹکر کدھرا ہوندی اے، کیہڑا لگدا اے شاہاں دے وچوں، کیہڑا ٹرائی کردا اے، لگا ای صحیح، پر پوائنٹ زین گجر جوڑدا ہویا اپنے۔ تھوڑا تھوڑا پچھے کرو منڈے یار۔ ٹچ ماریا رانے عبداللہ نوں اور کیتا پوائنٹ the وادھا اپنے کلب دے کھاتے۔ باجوہ کبڈی کلب اک ہور پوائنٹ the کیتا وادھا اور دوئے پاسے آؤگا کبڈی دے اتے بلا بھٹی۔ چل بلا بھٹی چل، کدے کوڈیاں دے میچ ہوندے پھس پھس کے، ریڈر پاؤندے ریڈاں یارو دس دس کے، جاپھی لاندے جپھے کس کس کے، کھیڈن والے ویکھنے دے ودھ چسکے۔ شکیل گل، بلا بھٹی، شکیل گل، بلا بھٹی، اور بھٹی لئی تاڑیاں مار سارے رل کے یار۔ پوائنٹ بلا جوڑدا ہویا اپنے کلب دے کھاتے، 322 دے کھاتے، اک ہور پوائنٹ the کیتا وادھا۔ آؤگا حسیب بٹ اگلی ریڈ اتے فیر۔ حسیب بٹ، چل بٹا چل، ہو جا قائم، کڈھ دے وہم۔ چار کھڑے اے، چوہاں دے وچوں کیہڑا لگدا اے؟ اوہ لگا علی ایکم، علی ایکم شہزادیا۔ جپھے ماردا اے ایہہ فاروق راجے ہوراں دے نال، نومی امبرسریے ہوراں نال۔ تاں کیتا منڈے نے 322 دے کھاتے، ڈاکٹر ارشد کبڈی کلب دے کھاتے۔ اگلے دوویں کلب آؤ یار، جلدی جلدی اگلے دوویں کلب آؤ۔ دوویں کلب بھرا کٹ کر کے جلدی آ جاؤ۔ آؤگا زین گجر، لگا ای عادل گل، عادل گل، زین گجر چڑھائی کیتی اے، بھریا لک، ڈھاہ لیا، رکھ لیا تھلے، پا لیا جوڑ، منڈا گلاں دا لا گیا لاک۔ استاد رمضان کمانڈو جی، پوائنٹ باجوہ کبڈی کلب دے کھاتے، پوائنٹ ہو گیا جی محبوب باجوے دے کھیڈ کلب دا۔ حسیب راجپوت اگلی ریڈ تے فیر آؤگا جی۔ حسیب راجپوت، تگڑا جوڑ، تگڑی ٹکر۔ اوہ دیکھ رہیا، تاڑیاں مارو یار راجپوت لئی، تاڑیاں سارے رل کے مارو یار۔ پوائنٹ حسیب دے کھاتے، پوائنٹ باجوہ کبڈی کلب دے کھاتے، اک ہور پوائنٹ the کیتا وادھا۔ فرحان۔ چل وی بلا بھٹی، بلا بھٹی آؤگا جی ریڈ تے۔ ٹکر، ٹکر کدھر ہوندی آ؟ آ ویرے، موٹر سائیکل دا دھیان رکھو۔ آ تیل کڈھی جا رہے آ کجھ ویرے یار، ایہہ بہت چنگا کم کر رہے نیں، جنت چ جانا ایہناں نے۔ او بھرا چھڈ دے، کئی ساڈے طرح دھار پوان والے وی ہوندے نیں۔ اگر پھڑیا گیا، اگر نکل گیا جھولے لال، اگر پھڑیا گیا فیر تیری لال۔ پھڑیا نہ جائیں ویرے کتے۔ جا ہن کڈھ لیا ای، اوہ کڈھ لیا ای، ہن نہ کڈھیں یار، موٹر سائیکل تیل کڈھ رہیا، تن چار لامے آ گئے آ۔ سی سی ڈی دے اگے سر چڑھی آ۔ چل وی، آؤ گا جی زین گجر۔ چل وی گجرا، ہو جا قائم۔ زین گجر کیہڑا لگدا، کیہڑا ٹرائی کردا، کیہڑا ٹھل پاؤندا چوہاں دے وچوں۔ آؤن لگے ایس ویلے شکیل گل، زین گجر، شکیل گل، زین گجر، شکیل گل۔ چڑھائی کیتی آ، رکھیا تھلے، بیتدا ہویا سماں اور پوائنٹ ہو گیا جے ایس ویلے شکیل گل دے کھاتے۔ نورپور دی ساری ٹیم سٹیج دی سجی سائیڈ تے سوبے تے پہنچ جے۔ 302 دی ساری ٹیم سٹیج دی سجی سائیڈ تے سوبے تے پہنچ جے۔ سد عملے نوں۔ تسلیم جی ادھر آؤ، تسلیم عملہ جی ادھر آؤ سٹیج تے۔ حسیب راجپوت، رانا عبداللہ، رانا عبداللہ، حسیب راجپوت، ٹکرے دیاں کوششاں، دھکے توڑے چلدے ہوئے، سانھاں والی کبڈی، چل یارا چل، پچھے ہٹ جا، چڑھائی کیتی آ، بیتدا سماں ہتھے نیڑے، پچھے کر لیا، چل چل چل۔ پوائنٹ کیہدا جی ایہہ؟ میاں منصور، پوائنٹ رانے دا یار، تاڑیاں رانے لئی یار۔ رانا عبداللہ، بہت تگڑا جپھا منڈے نے ماریا اے۔ چودھری شہری ہوری چل گئے آ کہ ایتھے ای آ؟ ادھر آ وی، حسیب ادھر آ، چودھری اشرف ڈھلوں جی ادھر آ جی، چودھری نبیل صاحب کولوں، رانا عبداللہ ادھر آ، تینوں انعام لے کے دئیے۔ چودھری اشرف ڈھلوں صاحب، چودھری نبیل کیس واسطے، اوہناں نوں جائے گا انعام جناب رانے عبداللہ دے لئی۔ تے اشرف ڈھلوں جی، حاجی صاحب، دیو انعام منڈے نوں۔ پردھاناں کول ساریاں کولوں انعام لینا اے۔ تیرے انوار الحق، ڈائریکٹر، سن رائز چائنا انڈسٹری۔ واٹر بریک آ جی، کہ ہاف سماں واٹر بریک آ جی۔ جناب چودھری انوار الحق صاحب، ڈائریکٹر سن رائز جناب چائنا انڈسٹری والے جناب، بہت شکریہ، ویلکم جناب۔ جناب دا بہت شکریہ جناب چودھری انوار الحق صاحب، ڈائریکٹر سن رائز چائنا انڈسٹری۔ 13 پوائنٹ آ جی باجوہ کبڈی کلب دے اور 322 دے پوائنٹ آ 16۔ 3 انکاں دا فرق جیہڑا 322 دا ہجے وی اے۔ پہلا ہاف جیہڑا کھیڈیا گیا اے، 13-16 پہلا ہاف۔ اگلیاں ٹیماں ضرور گراؤنڈ چ آ جاؤ یار، جلدی جلدی۔ یار، کل والے پروہنے تہاڈے کتھے نیں؟ چاچا جی سلیم کلو صاحب اور احمد کلو جی اور عثمان کلو جی، اوہناں نوں ویس مسئلے دا 5000 روپے دا مان سمان ہوؤگا۔ بلا بھٹی آؤگا جی اگلی تے فیر۔ لگا جی زہیب باجوہ، آؤندا ای بلا بھٹی کیتا پوائنٹ the وادھا۔ اور نال ای ڈاکٹر راشد کبڈی کلب اک ہور پوائنٹ جڑیا جی۔ رانا ماجد دی ٹیم دا عاطف یعقوب چیمہ، حارث وڑیچ ہوراں دی، فیصل جٹ ڈیری فارم والے بھراواں دی ٹیم دا، حسیب راجپوت، رانا عبداللہ، رانا عبداللہ، حسیب راجپوت، نکلن دیاں کوششاں، بھریا لک اے، ڈک لئیاں راہاں، بیتدا سماں، چل یارا چل۔ پوائنٹ کیہدے کھاتے جڑدا جی؟ ایہہ پوائنٹ ہو گیا جی، بیتدا سماں، رمضان کمانڈو صاحب، پوائنٹ ہو گیا جاپھی دا۔ تاڑیاں مارو جاپھی لئی سارے رل کے یار۔ زین گجر آیا جی، زین گجر اگلی تے فیر۔ منڈا گجراں دا، اگے گل، اگے باجوے، چار کھڑے آ، چارے تیار کھڑے آ۔ کیہڑا لگدا، کیہڑا ٹھل پاؤندا چوہاں دے وچوں؟ ایس ویلے چوٹی دے ریڈر، چوٹی دے سٹاپر، 75 کلو بھار آ لگے۔ زہیب باجوہ، زین گجر، زہیب باجوہ آ دے گڑا دھکے چلدے ہوئے۔ سانھ والی کبڈی، بیتدا ہویا سماں، چل پوائنٹ ہو گیا جی زین گجر دے کھاتے، پوائنٹ ہو گیا جی 322 دے کھاتے۔ اک ہور پوائنٹ the کیتا وادھا۔ اگلے کلب دوویں ای ضرور آ جاؤ یار، 302، 245 والیو آ جاؤ۔ آ جے زین، آ رانا زین، رانے ماجد دا بھانجا تاں شاگرد وی آ۔ سامنے حسیب بٹ اے، بٹ آ رانا، تگڑی چیل آ۔ پوائنٹ بٹ they کھاتے، پوائنٹ ایس سمیں ہو گیا جی باجوہ کبڈی کلب دے کھاتے۔ اک ہور پوائنٹ the کیتا وادھا۔ کم کردے جیہڑا تسیں کرائے کاہدے لئی اے؟ کرائے کاہدے لئی؟ چل وی بلا بھٹی آؤگا جی توں فیر۔ لگوگا جی حیدر علی، حیدر علی بلا بھٹی۔ حیدر علی تے بلا بھٹی کیتی اے چڑھائی، رکھیا تھلے، رکھ لیا تھلے، سٹ لیا جندا، بیت گیا سماں، پے گئی آ جپھی، چل چل چل۔ پوائنٹ ہو گیا جی جاپھی دا یار، پوائنٹ ہو گیا جی باجوہ کبڈی کلب دے کھاتے۔ اک ہور پوائنٹ the کیتا وادھا، پوائنٹ جاپھی دے کھاتے۔ آؤگا جی اگلی ریڈ تے فیر علی رندھاوا، علی رندھاوا اگلی ریڈ تے آؤگا جی۔ چل وی رندھاویا چل۔ علی رندھاوے نوں کیہڑا لگدا، کیہڑا پاؤندا ٹھل؟ لگا جی بھولا، بھولا تاں علی رندھاوا، علی رندھاوا تاں بھولا۔ پوائنٹ علی رندھاوے دے کھاتے، پوائنٹ باجوہ کبڈی کلب دے کھاتے، اک ہور پوائنٹ the کیتا وادھا۔ آؤگا جی زین گجر۔ اگلیاں ٹیماں بھرا ضرور آ جاؤ۔ چل وی آؤگا جی۔ چل گجرا چل۔ لگا جی شکیل گل۔ پوائنٹ ہو گیا جی زین گجر دے کھاتے، پوائنٹ ہو گیا جی ڈاکٹر راشد کبڈی کلب دے کھاتے۔ اک ہور پوائنٹ the کیتا وادھا۔ حسیب بٹ، عرفان سیلمین پورا مان کردا منڈے دے اتے۔ لگا جی رانا زین، حسیب بٹ، رانا زین، رانا زین، حسیب بٹ۔ بھر لیا لک رانے نے، بٹ they کیتی آ چڑھائی اور کیتا پوائنٹ منڈے نے اپنے کلب دے کھاتے۔ پوائنٹ ہو گیا جی ڈاکٹر راشد کبڈی کلب دے کھاتے، اک ہور پوائنٹ the کیتا وادھا۔ پوائنٹ ہو گیا جی بلے بھٹی دا، پوائنٹ ہو گیا جی بلے بھٹی دے کھاتے۔ اگلی ریڈ تے آؤگا جی علی رندھاوا۔ آ دوسرا مائیک پھڑ لو جی آن کے ایدھروں۔ پوائنٹ علی رضا دا۔ آؤ جی اگلے کلب آؤ یار، ایہہ میچ اینڈ تے، اگلے کلب آؤ۔ اج دا سمجھ لو فائنل میچ، فائنل توں پہلا فائنل ہوؤگا۔ 245 تلونڈی اور 302 نورپور۔ سمجھ لو فائنل توں پہلا فائنل کھیڈیا جاؤگا۔ اج دا جیہڑا چوٹی دا میچ آ، پچھلا میچ وی بھل جاؤ گے آہ میچ ویکھ کے۔ زین گجر، زہیب باجوہ۔ زین گجر، زہیب باجوہ، پچھے ہٹیا گجر اور جاندا ای گجر۔ پوائنٹ گجر جوڑدا ہویا 322 دے کھاتے۔ ڈاڈر رشید کبڈی کلب اک ہور پوائنٹ۔ سکندر، اوہ اگلے استاد نے میچ 10-5، 10 دے کراتے آ۔ 245 والے، 302 والے آؤ یار گراؤنڈ دے وچ۔ علی ایکم۔ ہاں ویرے، ایہہ اوہ جاپھی اے جیہدے سارے ٹوبے دے جیہڑے وڈے ریڈر آ، ساریاں نوں جپھے لائے آ۔ ایہہ اوس توں اپر آ۔ علی ایکم، تاڑیاں مارو ایکم یار سارے رل کے۔ پوائنٹ ہو گیا جے ڈاڈر رشید کبڈی کلب دے کھاتے۔ اگلیاں ٹیماں آ جاؤ یار ویرے، بہت تھوڑا سماں اے، سیمی فائنل ہوؤگا، فیر جیہڑی ٹیم ایہناں چوں جیتو ہوؤگی، اوہ 319 نال سیمی فائنل میچ کھیڈوگی۔ اور جیہڑی ایہناں چوں جیتی ہوؤگی، 319 نال سیمی فائنل میچ کھیڈوگی۔ اور فیر جیہڑی جیتو ہوؤگی، فائنل جاؤگی۔ اور تے نورپور تے 245 جیہڑی ٹیم ون ہوؤگی، اوہ فائنل چ پہنچے گی۔ حیدر علی تاں بلا بھٹی، پوائنٹ بلے بھٹی دے کھاتے۔ چل بئی علی رتاوا، علی رتاوا۔ ٹکر، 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 ٹکر بھولے دے نال، عبداللہ دے نال۔ پوائنٹ علی رضاوے دے کھاتے، پوائنٹ باجوہ کبڈی کلب دے کھاتے، اک ہور پوائنٹ the کیتا وادھا۔ آخری 2 منٹاں چ دوواں ٹیماں آ گئے، نہیں تاں فیر 65 کلو بھار دا اسیں میچ کران جان لگے آں۔ آخری آخری کبڈی آ جی۔ ایہنوں چارے لگ جو، فیر پھاڑیا جانا اے۔ حیدر علی، کھیڈیا تاں موت نال ای آ پت۔ لاسٹ کبڈی آ جی باجوہ کبڈی کلب ولوں۔ علی رضاوا آؤگا جی۔ چل چل رضاویا چل۔ لے بئی آ گیا جی دوئے پاسے پاکستان دا بئیاں دی کبڈی دا چیمپئن کلب، تاڑیاں مارو، 302 نورپور ینگ سٹار کبڈی کلب۔ استاد ثناء اللہ مہر دے شیر آ گیا جی گراؤنڈ دے وچ۔ ینگ سٹار کبڈی کلب، 302 جیمبے نورپور، بلال جٹ، عاصم جٹ، چٹو بٹ، رانا کامران، رانا احتشام، جنید چٹھا، نال نال گراؤنڈ دے وچ آ جی علی کنگ، نال نال آ جی شانی گجر اور نال آ جی کالا کنگ اور دنیا کبڈی دا سپر سٹار اسد مہر کنگ۔ لے بئی ٹیم آ گئی اے جی ایہہ 302 اور جانی اندرا، 302 نورپور ینگ سٹار کبڈی کلب آ گیا اے۔ 245 والے آ جاؤ۔ ایس میچ ون ہویا جی 322 شہزادہ، 21-28، 7 انکاں چ 322 ون دا میچ۔ 245 دی ٹیم وی آ گئی اے۔ ٹیماں جو کھیڈ چکیاں، باہر چل جاؤ۔ پانی پلا دے بلیا، میں منگایا اودھروں۔ ماموں، 318۔ اچھا، ولاگر آئے ہیں۔ ٹھیک ہے جی، ضرور ویرے فالو کرنا ہے، چنگے چنگے کمنٹ وی کرنے آ۔ عثمان جلندھری سٹیج the back side تے اپڑ جا۔ کل وی اعلان کیتا سی، پنجاب کامیڈی ٹی وی والے پوسٹاں تسیں بنا رہے او۔ جانی والے اڈے دے اتے جناب باجوہ فٹنس جم، باجوہ فائبر گلاس پلاسٹک شوروم جیہڑا میں اوپن کیتا ہے۔ کبڈی والیاں لئی خصوصی پیکج رکھاں گے اوتھے جم دے اتے، ٹرینر وی ہوؤ گا اور اوس نال اک کلب وی بناواں گے اوتھے آپاں کبڈی دا۔ سو بہت اور فوڈ سپلیمنٹ وی مکمل ہوؤ گی اوتھے۔ سو باجوہ fitness gym and Bajwa fibre glass plastic doors جیہڑے مل سکدے آ تہانوں جانی والے اڈے دے اتوں، تسیں رابطہ کر سکدے او۔ ساڈا بندہ اوتھے ہوؤ گا اور انشاءاللہ اسیں وی اوتھے آواں کراں گے، چکر لاواں کراں گے ضرور۔ سارے بھرا ضرور آیا کرو، ٹھیک ہے جی۔ چاچا جی سلیم کلو صاحب تشریف لے کے آ رہیا جی۔ اویس بسرے دا 5000 روپے دا مان سمان ہوؤ گا چاچا جی سلیم کلو صاحب ولوں۔ لے بئی پچھلے میچ بھل جاوو گے آہ میچ ویکھ کے، پچھلے میچ بھل جاوو گے آہ میچ ویکھ کے۔ اج دے دن دا سب توں تگڑا جیہڑا کپ کھیڈیا جان لگا، تگڑا میچ کھیڈیا جان لگا جیہڑا گراؤنڈ دے وچ۔ پانی پہنچاؤ جی، پلیئراں لئی پانی پہنچاؤ گراؤنڈ دے وچ۔ اور میرا شہزادہ ویرا عاشر، جو کہندے آ کبوتراں دے وچ، کبوتر بازی چ بہت نام آ، جوڑ بناؤندا، چھتریاں بناؤندا، اوہ بھرا دا بہت شکریہ۔ میرے لئی وی اک گفٹ گیا سی میرے ڈیرے دے اتے، جناب عاشر بھرا دا بہت شکریہ۔ سو لائیو چس لے رہیا اور محبتاں دا شکریہ۔ لے بئی میچ شروع کراؤ یار۔ تنظیم مہر بالو، ویلکم رجانے والے میرے شہزادے ویرے بالو اور تنظیم مہر، بہت شکریہ۔ سو رجانا سٹی کبڈی کلب دے چوٹی دے کھڈاری ساڈے بھرا اپڑے آ، سو ایہناں بھراواں دا بہت شکریہ۔ بھائی عتیق جی، تہاڈی وی ٹیم برابر جی ہے اور سانولا مہر دی ٹیم برابر جی ہے۔ میچ بہت تگڑا ہون جان لگا۔ پانی پہنچاؤ انتظامیہ۔ ایس توں بعد جی۔ جناب کلو برادری، چوہدری طارق کلو، چوہدری شیروز کلو سائپرس، چوہدری شاہ زیب کلو کینیڈا اور ساڈا شہزادہ بھرا چوہدری شہری کلو کینیڈا۔ ایہناں بھراواں ولوں اگلے مہینے دے اینڈ they بہت وڈا اک ٹورنامنٹ 319 چ ہوؤگا۔ اک واری تاڑیاں مار دیو سارے بھرا ایہناں بھراواں لئی، کینیڈا والے بھراواں لئی، چوہدری شہری کلو، چوہدری طارق کلو، چوہدری شاہ زیب کلو اور چوہدری شیروز کلو سائپرس۔ وڈا کپ جیہڑا کہندے اگلے مہینے 319 دی دھرتی تے کران جا رہے آ۔ ایہناں بھراواں دا بہت شکریہ، بھائی شہری ہوری، کبڈی نال محبت دا بہت شکریہ۔ ایہہ کینیڈا وی کہندے کبڈی کپ دیکھدے رہندے آ، اج اپنی دھرتی تے آ کے کھیڈ کپ کراؤن دا وڈا فیصلہ کیتا اے۔ ایہناں بھراواں دا بہت شکریہ جیہڑے اج اپڑے آ۔ Thank you بھرا جی، اللہ پاک اس شہرت چ رزق اضافہ کرے، ساڈی کبڈی نال پیار کردا۔ Thank you. Bharola جٹ دی ٹک ٹاک I D وی سرچ کرو، فالو وی کرو۔ جی سر جی، جی سر جی، جی سر جی۔ پلا سور چار کلب اعلان کر دو۔ 15 تریک والے دن کہندے آ پلا سور دی دھرتی تے چار کلب چوٹی دے ہون گے، چار کلب چوٹی دے ہون گے۔ جناب چوہدری نثار جٹ 359، نثار جٹ 359 ٹک ٹاک I D نوں فالو کرو، لائک کرو۔ تقریباً میرا خیال جنے وی ایتھے ٹک ٹاکر آئے آ نا، سب توں زیادہ تے میرے فالوور ای ہونے آ۔ چلو جی، میچ شروع کراؤ جی، میچ شروع کراؤ جی، میچ شروع کراؤ۔ اج دا تیجا، چوہدری سلیم کلو صاحب آؤ، بسم اللہ۔ چوہدری سلیم کلو صاحب، اگر آواز سنائی دے رہی اے تے سٹیج تے آؤ۔ چوہدری سلیم کلو تشریف لے کے آؤ گا ساڈا اگلا پرزا چوہدری سلیم کلو صاحب۔ رب ویلکم، ست بسم اللہ، دھن بھاگ۔ رب چوہدری سلیم کلو۔ نہیں، نہیں، اوہ دوجے نیں، توں نا ناں نوں کسے دا پتہ، مینوں تے آپ نویں بندے نیں۔ پنڈ دی ٹیم کوئی نہیں۔ 15 تریک والے دن کہندے آ کہ 287 پلا سور دے وچ بھائیاں دی کبڈی دا بہت تگڑا کھیڈی کپ ہون جا رہیا اے۔ دن ٹائم 287 پلا سور، جتھے میزبان ٹیم کوئی نہ ہوئے گی، ساریاں ٹیماں برابر ہون گیاں۔ تاں سانولا مہر دی چھتر چھاویں 15 تریک والے دن 287 پلا سور دی دھرتی تے بہت وڈا بھائیاں دا کھیڈ کپ ہون جا رہیا اے۔ آؤ جناب چوہدری سلیم کلو صاحب، ویلکم جناب، ست بسم اللہ، جی آیاں نوں۔ جناب چوہدری سلیم کلو صاحب، جناب جی بسم اللہ، ست بسم اللہ، دھن بھاگ، جی آیاں نوں۔ اور بدھ والے دن 300 پورے عرفان سیلمین دی چھتر چھاویں اٹھ ٹیماں چھوٹے وزن 45 کلو دیاں۔ اک وڈا میچ ہوؤگا باجوہ کبڈی کلب اور عرفان سیلمین کبڈی کلب دا۔ اور بدھ والے دن چک 300 دے وچ گوجرے دے لاگے بہت وڈا کھیڈ کپ ہون جا رہیا اے۔ آؤ جناب چوہدری سلیم سدھو صاحب، ویلکم جناب، ست بسم اللہ۔ جناب چوہدری سلیم سدھو صاحب، جناب دیاں محبتاں پریتاں دا بہت بہت شکریہ۔ جناب چوہدری سلیم سدھو کلو صاحب اور جناب دے ہمراہ ساری سنگت نوں بہت شکریہ۔ ایسا ہن مان سمان ہوؤگا۔ ایہہ میچ کل نوں شروع ہونا بھائی رمضان کمانڈو۔ کھیڈنا پینا بھاجی۔ نہیں ہونا۔ رات نوں والی بال۔ آؤ جی، بسم اللہ جناب، جناب چودھری سلیم کلو صاحب، ویلکم جناب، ست بسم اللہ، دھن بھاگ۔ ساڈے پردھان پروہنے جناب، ڈھول باجیاں دی ٹھاپ دے نال، پھل پتیاں نال جناب سواگت ہویا جناب چودھری سلیم کلو صاحب، جناب بہت بہت شکریہ، ویلکم، ست بسم اللہ، جی آیاں نوں جناب چودھری سلیم کلو صاحب۔ آؤ جی، چھوٹے میچ لئی 5000 روپیہ چودھری سلیم کلو صاحب ولوں مان سمان ہوؤگا، چودھری سوان کلو، چودھری احمد کلو۔ چھوٹے میچ لئی 5000 روپیہ چاچا جی سلیم کلو صاحب، اوہناں ولوں ہوؤگا مان سمان۔ ایدھر آؤ جی، کلو صاحب ایدھر آؤ۔ ایتھے آؤ جی، اودھر ویکھنا کیمرہ نال۔ آ وی چھوٹا میچ، کل دا تیجا مان سمان ہو گیا منڈے دا۔ اک واری تاڑیاں مارو سارے رل کے۔ 5000 روپیہ چھوٹے میچ دا چاچا جی سلیم کلو صاحب ولوں جو دتا گیا جناب، محبتاں شکریہ۔ میرے لئی وی انعام چاچا جی سلیم کلو صاحب۔ سکندر، میچ شروع کراؤ یار۔ تد پپو جی ویلکم جی، آر صاحب، پپو صاحب، 245 صاحب، پپو جی ویلکم جناب، ست بسم اللہ، دھن بھاگ۔ ساقی جٹ 320، میرا شہزادہ ویرا، ویلکم جناب، ست بسم اللہ، جی آیاں نوں۔ حنان، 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 حنان۔ چلو جی، میچ شروع کراؤ جی۔ میچ کاہدی لیٹ اے یار؟ اوہ لیٹ کاہدی اے؟ فیصل رحمانی، میری گل سنیں آن کے۔ چلو جی، میچ شروع کراؤ یار، جداں وی آ میچ شروع ہونا چاہیدا اے۔ ایس میچ توں فوراً بعد 319 املا کبڈی کلب اور 322 شہزادہ ڈاکٹر رشید کبڈی کلب دوئے سیمی فائنل میچ لئی ریڈی ہو جیو۔ 319 املا کبڈی کلب اور 322 شہزادہ ڈاکٹر رشید کبڈی کلب دوسرے سیمی فائنل میچ لئی ریڈی ہو جیو۔ اور اوس توں فوراً بعد 65 کلو بھار دا میچ ہوؤگا، 153 بلگن بمقابلہ باجوہ کبڈی کلب، 316 تلونڈی۔ 65 کلو بھار the final ہوؤگا، فیر وڈا فائنل ہوؤگا۔ سو بینتی آ، ایہہ ٹیماں دا اعلان کیتا، ٹائم سر گراؤنڈ تے اپڑ جیو۔ ہاں، منگا لو کوئی چاہ شاہ۔ ہیلو، وعلیکم السلام۔ ہاں جی، صاحب نے کہا۔ اوہ دلے دا اعلان تاں کریں یار۔ ہاں، ہاں جی، جناب۔ یار میں کر دینا۔ دلہ سٹیج تے آوے۔ دوآ دلہ ماجرا کہواں، کی کہواں؟ دلہ بھٹو دا۔ کہیں یار اپنی آواز نال، سریلی آواز۔ کہیں یار، اوہ پیسے لینے اوہدے کول، بھین لے کے گیا کتے۔ عبداللہ آ کے حنا نال رابطہ کرے، عبداللہ۔ آ کے حنا نال رابطہ کرے یار۔ اگے اودھر رولا پے رہیا، آپاں ہن ایدھر پائیے۔ میری گل سنو، اگر 2 منٹ دے جاپھی بھرا لے ٹھیک آ، نہیں تے دوویں باہر۔ ہاں، 2 منٹ ٹائم دے۔ 2 منٹ ٹائم۔ ٹیماں دوویں اعلان سن لو جی، کمیٹی دا جیہڑا فیصلہ اے۔ بھائی عتیق سانولا جی، اعلان سن لو۔ بھائی عتیق، بھائی عتیق ورک، کمیٹی دا اعلان سن لو چھوٹا جیہا۔ کمیٹی کہہ رہی اے 2 منٹ چ جاپھیاں کھڑی کر لو، میچ شروع کرا دیو۔ ویکھیا نا، ہو گیا نا شروع۔ آؤ جی پچھے آؤ، میچ ہون لگا شروع۔ اک واری ایس میچ لئی تاڑیاں مارو جنہے لینا سواد ایس میچ دا۔ لے وی پہلی ریڈ تے آ گیا جی عتیق ورک کبڈی کلب 245 تلونڈی، کہ پہلی کبڈی میں پان چلیا، ڈاڈھیاں دے نال میں کھیڈ چلیا۔ رب سوہنا جے مہر کرے تاں اچی تھاں تے میں بہن چلیا۔ پہلی ریڈ تے دھاوا جی وسیم بابا لگا ای، اسد مہر کنگ، پاکستان دی وزن دی کبڈی دا خطرناک جاپھی، پر اوہ جاندے دوئے پاسے۔ وسیم بابا پوائنٹ the کر گیا وادھا عتیق ورک کبڈی کلب دے کھاتے۔ دوئے پاسے آؤگا جی جانی مہر، جانی اندرا کہندے آ پیار دے نال۔ رجانے شہر چ منڈا رہندا اے، عبدالخالق ٹونی دا شاگرد آ، تاں ساؤلا مہر ولوں پکے طور تے کھیڈدا اے۔ جانی مہر رجانے والا، دوئے پاسے منڈا رائیاں دا بولدا ہویا دھاوا۔ علی جوڑا کھڑا اے، اعظم جٹ کھڑا اے، جھاڑا کھڑا اے اور علی کھڑا تلونڈی والا۔ چار کھڑے آ۔ لین کراس کیتی علی جوڑے نے اور پوائنٹ جانی اندرا جوڑدا ہویا اپنے کھیڈ کلب دے کھاتے۔ دوئے پاسے منڈا بابر کلو آ گیا جی کھیڈ دے میدان چ۔ بابر کلو دا دھاوا ایس سمیں۔ چل وی بابر چل۔ اک کنڈی کھڑا جی ایس سمیں عثمان، رانا احتشام کھڑا جی، دوئی کنڈی چٹو بٹ۔ آ لگے رانا احتشام، سوٹے مار راجپوت، سوٹے مار رانا، ایہہ رانا احتشام آرمی والا۔ اور دوئے پاسے بابر کلو ڈگرے دیاں کوششاں۔ پوائنٹ ہو گیا جی بابر کلو دے کھاتے، پوائنٹ ہو گیا جی عتیق ورک کبڈی کلب دے کھاتے۔ اج دا سب توں جیہڑا وزن دا چوٹی دا میچ کھیڈیا جا رہیا اے اور چوٹی دے مل اے۔ بلال جٹ اگلی ریڈ تے آ گیا جی۔ آیا ای جٹ، انکھیلا جٹ، بلال جٹ، کدے سکھراں تے بولدی جوانی جٹ دی، ایویں تیری دنیا دیوانی۔ نشانی جٹ دی، ادب سبھا ہے نشانی جٹ دی، ایویں نہیں ایہہ دنیا دیوانی جٹ دی۔ پوائنٹ بلال جٹ دے کھاتے، پوائنٹ ینگ سٹار کبڈی کلب 302 نورپور دے کھاتے۔ اگلی ریڈ تے منڈا آؤگا جی عتیق ورک دے کھیڈ کلب ولوں، ٹکر چٹو بٹ they نال۔ آئی چٹو بٹ، نمبراں والی مشین، پنڈ 302 نورپور جٹاں، اثار اللہ مہر دیاں پنڈے چ محنتاں جھاتیاں ماردی اے، تگڑے گرو دا چیلا لگا۔ آئے چٹو بٹ نورپوریا، بیتدا ہویا سماں، پوائنٹ ہو گیا جی چٹو بٹ the. تاڑیاں مارو یار چٹو لئی اک وار سارے رل کے۔ تاڑیاں مار لو ویرے، کیہڑے یونٹ سٹدے آ۔ مینوں پتہ مہنگائی ایتھے وی اونی کو ای اے۔ چل وی آؤگا جی جنید چٹھا، جنید چٹھا، جھارا کھڑا اے، آصف جٹ نال گئی، جھارا آرمی والا، جھارا آرمی والا، جنید چٹھا، اودھر وی جپھا، اودھر وی جپھا۔ جے اوہناں دی بندوق اکاں پاڑدی آ بلیے، تاں ساڈی کیہڑی مچھراں نوں ماردی آ بلیے۔ جے اوہناں دی بندوق ہکاں پاڑدی آ بلیے، تاں ساڈی کیہڑی مچھراں نوں ماردی آ بلیے۔ اج تگڑی کبڈی، تگڑا بھیڑ۔ آ دیکھ شیرا، آئی کنگ، دنیا کنگ کہندی آ۔ تاڑیاں مارو کنگ لئی ویرے۔ ایہہ میچ جیہڑے آ نا ویرے، 2-2 لکھ انعام رکھیے نا، فیر ایداں دے ہوندے آ۔ ایہہ افضل کلو دیاں محنتاں اور سلیم عملے دا پیار علاقے دے نال، فیصل رحمانی ہوراں دا، سکندر کھوکھر ہوراں دا، بھائی رمضان کمانڈو ہوراں دا۔ ٹیماں نے انعام پچھیا ای ہے نہیں، صرف اک سدے تے کھیڈن آ گئی اے۔ ایہہ پیار آ ویرے ٹیماں دا ایہناں بھراواں دے نال۔ رب ایداں ای ایہناں دا بھراواں دا پیار بنائی رکھے۔ آ گیا جی جانی اندرا، علی جوڑا، اعظم اور کیہڑا لگدا اے، کیہڑا سامنے ہوندا اے؟ ایس ویلے چوہاں دے وچوں چارے تیار آ۔ ٹکر، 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 ٹکر علی دے نال، علی تلونڈی والا، جانی اندرا، علی تلونڈی والا، جانی اندرا۔ بیت گیا سماں، تاڑیاں یار علی لئی۔ پوائنٹ تلونڈی دے کھاتے، پوائنٹ عتیق ورک کبڈی کلب 245 تلونڈی دے کھاتے۔ اک ہور پوائنٹ the کیتا وادھا۔ کنگ اج چھیڑ جا، اج دنیا نچا دے، اج بھنگڑے پوا دے۔ اسد مہر کنگ، دوئے پاسے چٹو بٹ کھڑا اے، نمبراں والیاں مشیناں۔ آئی کنگ، آئی اسد مہر کنگ، آئی پاکستان دا بھجن دی کبڈی دا سب توں تگڑا جاپھی۔ آئی اسد مہر کنگ نورپوریا لا گیا لاک، کدے کل گڈ کے یاراں دا چپ کڈھ کے، کیتی ٹھوک کے تسلی والی جھٹ مترو۔ رج کھیلے ہتھ دا وسیرا ہو گیا، چڑھ گئی سریراں والی کنڈ مترو۔ پوائنٹ اسد مہر دے کھاتے۔ آیا ای بلال جٹ۔ آیا ای بلال جٹ، چل جٹا، جٹ نوں کیہڑا لگدا اے، کیہڑا سامنے ہوندا اے؟ آہ لگے جھارا علی لگا، دھکا مار کے باہر سٹیا۔ پوائنٹ جٹ جوڑدا ہویا 302 دی دھرتی دے کھاتے۔ پوائنٹ ہو گیا جی اکثر کبڈی کلب 302 نورپور۔ اگلی ریڈ تے منڈا پھیریا سمے عتیق ورک کبڈی کلب ولوں۔ سکندر اور عبدالقدوس، اپنیاں ٹیماں لے کے آؤ یار دوئے سیمی فائنل میچ لئی۔ چل وی لگا چٹو بٹ، آئی چٹو بٹ، آئی نورپور دی دھرتی دا چوٹی دا سٹاپر، چٹو بٹ the اکھ شکاری، دیکھدا کیا ای، ایہہ اڈدیاں سٹ لیندا، سوچ کے ہتھ توں لائی، ایہہ اڈدیاں سٹ لیندا، سوچ کے ہتھ توں لائی۔ ریڈ تے آؤگا جی ایس سمے جنید چٹھا، جھارا، آصف جٹ۔ آ لگے جھارا آرمی والا، جھارا دا چٹھا، چٹھا تے جھارا، جھارا تے چٹھا، ٹکر تگڑی، سانھاں والے بھیڑ۔ تاڑیاں یار چٹھے لئی۔ پوائنٹ ہو گیا جی ینگ سٹار کبڈی کلب 302 نورپور دے کھاتے، کیتا پوائنٹ the وادھا۔ چل وی آؤگا وسیم بابا، پاکستان آرمی۔ لگا جی رانا احتشام راجپوت، رانا احتشام، وسیم بابا، وسیم بابا، رانا احتشام۔ دیکھ ٹکر سانھاں والی، پچھے ہٹیا، سجے کدی کھبے، چل ہندے نیڑے اے۔ اور ایس ویلے فیر سامنے ہویا رانا، پر پوائنٹ وسیم بابا جوڑدا ہویا اپنے گرو دے کھاتے، عتیق ورک کبڈی کلب دے کھاتے۔ اک ہور پوائنٹ the کیتا وادھا۔ ایدھر ساڈے بھرا بوٹا جٹ، منصور فوجی ہوراں بھراواں دا بہت شکریہ، سکندر کھوکھر بھرا دا، فیصل رحمانی بھرا دا، سارے بھراواں دا بہت شکریہ جیہڑے اج دے وشیش طور تے کپ دے اپنے آ، اج دے کھیڈ کپ دے وڈی سیوا کیتی اے۔ اوہ دیکھ ذرا، اوہ لگ گیا جارا جانی اندرا، تجربے، جوانیاں، اک دے قد کاٹھ۔ اوہ دیکھ ذرا، پراں ہٹ جا رہیا جاندا اندرا، پٹ اندرا، کہ ہسدا ای رہندا نالے نخرے جے کردا۔ ایویں نئیں زمانہ دی کھیڈ اتے مردا۔ پہلی واٹر بریک، نمبر ضرور سانجھے کریو۔ اگلیاں ٹیماں ریڈی ہو جاؤ یار، 322 اور 319۔ 5 پوائنٹ آ جی عتیق ورک کبڈی کلب 245 تلونڈی، 302 نورپور دے پوائنٹ آ جی 9۔ تاڑیاں مارو یار نورپور لئی، 5-9۔ استاد جی چلو چلو، میچ شروع کراؤ جی۔ 5-9، پہلی واٹر بریک، پہلا سیمی فائنل میچ 319 فوجی محمد اصغر میموریل اینڈ شکیل جٹ میموریل اینڈ علی نورا جٹ۔ اوہناں بھراواں نوں چیتے کردیاں ہویاں اج دا کھیڈ کپ کرایا جا رہیا اے۔ فوجی اصغر اوہ ریفری ہویا جیہنوں سب توں زیادہ پلیئر، کوچ پیار کردے سیگے۔ فوجی اصغر صاحب 319 والے، اللہ جنتاں چ گھر کرے۔ اوہناں دے پنڈ اج اوہناں دی یاد وچ کبڈی کپ کرایا جا رہیا اے۔ کہندے فوجی اصغر ہمیشہ ساڈے دلاں چ وسدا رہوگا۔ پاکستان دے وچ ریفری دنیا چ بہت وڈا ناں کما کے گیا اے۔ آؤگا جی اگلی دے اتے ایس سمیں بابر کلو، بابر کلو دا داؤ آ جی ایس سمیں۔ اور کیہڑا ہوندا اے؟ اوہ لگے کنگ، آئی کنگ، آئی کنگ، ایہنوں کنگ کہندے نیں، ایہنوں کنگ ایویں نئیں کہندے۔ ایہہ کبڈی دی دنیا دے وزن دا بادشاہ سٹاپر آ۔ تاڑیاں مارو کنگ لئی یار سارے رل کے۔ آئی اسد مہر کنگ۔ آؤگا جی بلال جٹ، آیا ای جٹ فیر، چل جٹا، کہ اڑکھے پتر لاڈلا، تاں دھرتی دا مان، ایہہ شملہ پیو دی پگ دا، ایہہ ماں دے سر دی شان، پت جمیا ماں نے سورما، جیہدی سب توں وکھری دکھ اے، ایہہ جاپدا وچ میدان دے، کلا وی جیویں لکھ اے، لکھاں ورگا جٹ اے۔ سامنے علی اے، بلال جٹ اے، علی اے، تکڑے دیاں کوششاں، پھاٹک بند کیتا، راہاں ڈکیاں، بیتدا سماں، بھریا لک۔ تاڑیاں یار علی لئی۔ پوائنٹ ہو گیا جی 245 تلونڈی دے کھاتے۔ تگڑے پوائنٹ the کیتا وادھا۔ آؤگا جی اگلے تے وسیم بابا۔ آؤگا جی وسیم بابا۔ وسیم بابا، چٹو، چاڈی گجر۔ King, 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 king. Asad مہر کنگ سامنے ہویا، کنگ ہویا فیر کہ سامنے۔ پر بابا، پوائنٹ وسیم بابا جوڑدا ہویا جناب اپنے کلب دے کھاتے۔ پوائنٹ ہو گیا جی 245 تلونڈی دے کھاتے۔ اگلیاں ٹیماں، سکندر، ٹیم کتھے تیری؟ ایتھے وچ ای آ۔ 322 والیو، میچ ختم ہون توں پہلاں آؤنا جے۔ قدوس، 322 والیو، میچ فیر نہ آکھیو اعلان بار بار کیتا۔ آؤ چٹھا، چٹھا لگا جی علی، علی تاں چٹھا، چٹھا تاں علی۔ آہ دیکھ سن والی کبڈی، سن والے بھیڑ، پوائنٹ چٹھے دے کھاتے۔ چل وی شانی گجر تاں کالی دہیا، شانی گجر تاں کالی دہیا، کالی دہیا شانی گجر۔ بھر گیا لک گجر، پا گیا جپھی، لا گیا لا گجر۔ آئی شانی گجر جیہنوں نصیبو کہندی اے، جپھی گھٹ کے جے پاویں اک وار گجرا، ساری عمر رہواں گی تابعدار گجرا۔ پوائنٹ شانی گجر جوڑدا ہویا اپنے کلب دے کھاتے۔ اگلی ریڈ تے آؤگا جی جانی اندرا، جانی اندرا، منڈا رائیاں دا، منڈا رائیاں دا عبدالخالق ٹونی اور تنظیم مہر بھالو 91 والا، اوہناں دے کلب دا کھڈاری آیا جے ایس ویلے جانی مہر جھاڑے والا۔ لگا جی جھاڑا، جھاڑا آرمی والا، جانی مہر دا جھاڑا، پوائنٹ ہو گیا جی جانی دے کھاتے، پوائنٹ ہو گیا جی ایس ویلے دھاوی دے کھاتے۔ بہت سوہنے پوائنٹ the کیتا وادھا۔ آؤ گے جی اگلی تے فیر عتیق ورک کبڈی کلب 245 تلونڈی، جس کلب دا مجمل بلا، بلال جٹ آ، اشفاق جٹ آ، ایہہ اوس کلب دے کھڈاری آ۔ اور سامنے ہویا جی رانا احتشام راجپوت ہویا سامنے، رانا احتشام، رانا احتشام۔ دیکھ ذرا دھکے چلدے ہوئے پورے، پا گئی جپھی رانے دی، ڈک گیا راہا رانا، لا گیا لاک اور کر گیا چکے جام۔ پوائنٹ رانے احتشام دے کھاتے۔ ینگ سٹار کبڈی کلب 302 نورپور، اک ہور پوائنٹ the کیتا وادھا۔ چل وی آؤگا جی بلال جٹ۔ آیا ای جٹ، جٹ ٹچ مارے علی نوں۔ علی جوڑا تہاڈے سامنے آ سیزن دا چوٹی دا سٹاپر آ، پر بلال جٹ کئیاں سالاں توں پاکستان دی نہیں، ایس پنجاب دی کبڈی دا چوٹی دا ریڈر۔ پر پوائنٹ علی جوڑے دا جی۔ پوائنٹ استاد رمضان کمانڈو، پوائنٹ جی عتیق ورک کبڈی کلب دے کھاتے۔ ٹھیک ہے جی، ٹھیک ہے۔ آؤگا جی بابر کلو۔ کنگ چھڑ جا، کنگ چھڑ جا۔ اسد مہر کنگ، چٹو بٹ۔ کھیڈا لگدا جی، کنگ چھڑ گیا تاں بکرے بلاؤندا، چٹو لگے تے نت ٹاؤندا۔ آئی کنگ، آئی کنگ، آئی کنگ، پر دوئے پاسے بابر کلو پوائنٹ the کیتا وادھا اپنے کلب دے کھاتے۔ پوائنٹ ہو گیا جی ایس سمیں جناب 245 تلونڈی دے کھاتے۔ جنید چٹھا ہو جائے اگلی ریڈ اتے فیر۔ جنید چٹھا ہوگا جی اگلی ریڈ تے فیر۔ چٹھیاں دا پال ای سوہنی کبڈی پاؤندا۔ ویڑھ ویڑھ کے اگے جھارا کھڑا ہے، چار کھڑے ہے۔ او دیکھ لگا ای جھارا آرمی والا، جھارا آرمی والا جنید چٹھا۔ آ جاندے چٹھا پوائنٹ the وادھا کیتا ہے۔ 322 والے جتھے اگے کٹ کیتی ہے تے کٹ کر کے آ جاؤ یار۔ 322 والیو، جتھے اگے کٹ کیتی ہے، شہزادے والیو کٹ کر کے آ جاؤ گراؤنڈ دے وچ۔ 319 دی ٹیم گراؤنڈ چ آ گئی آ۔ اگلے کلب آؤ جی، 322 والے آؤ۔ آیا جے ریڈ دتے ایس سمیں جانی، جانی مہر، جانی اندرا، دلاں دا جانی، ہس مکھ ہے، ہسدا ہی رہندا، نالے نخرے جے کردا۔ ایویں نہیں زمانہ دی کھیڈ اتے مردا۔ لگا جی علی، علی دا جانی، جانی دا علی، چل یارا چل۔ پوائنٹ ہو گیا جانی دے کھاتے۔ یار تاڑیاں مارو جانی لئی، بھائیے دی کبڈی دا چوٹی دا ریڈر، اوپن میچ اج وی دھوڑاں پٹن والا جانی رائیاں دا منڈا۔ اگلے دا بابر کلو آؤگا جی، استاد عرفان ساہی دا چھندا شاگرد، چٹو بٹ لگوگا، علی کنگ لگوگا۔ پوائنٹ ہو گیا جی بابر دے کھاتے، پوائنٹ ہو گیا جی ایس سمیں عتیق ورک کبڈی کلب 245 تلونڈی دے کھاتے۔ جنید چٹھا اگلے تے فیر آؤگا۔ ایس نال ہی اگلا سیمی فائنل، فیر 65 کلو بھار the final, فیر 75 کلو بھار the final کھیڈیا جاؤگا۔ اج دا چوٹی دا جیہڑا میچ ہے۔ جنید چٹھا جی اگلی تے فیر آ گیا۔ جنید چٹھا، چل چٹھیا۔ جناب بہت شکریہ چودھری شہری کلو صاحب۔ آئی چٹھا، آصف جٹ، 75 لوکے، 60 کلو بھار دی لیگ the best جاپھی جیہڑا ہویا سیگا، 75 لوکے جیہڑا لیگ ہوئی سی 60 کلو بھار the best جاپھی ہویا سیگا ایہہ آصف جٹ۔ وسیم بابا۔ چل وسیم چل۔ ٹکر۔ ٹکر ٹکر، علی کنگ نوں ٹچ ماریا اور پوائنٹ جوڑیا وسیم بابے نے جناب اپنے کلب دے کھاتے۔ پوائنٹ ہو گیا جی عتیق وِرک کبڈی کلب۔ پہلا ہاف نمبر دسو، اگلی ٹیم آ جاؤ۔ لے بئی ایس توں بعد دوآ سیمی فائنل، 300 نیملا کبڈی کلب، 322 شہزادہ ڈاڈا رشید کبڈی کلب۔ عاطف یعقوب چیمہ بیلجیم، زبیر امبرسریا بحرین، عمیر امبرسریا بحرین، مستنصر باجوہ ساؤتھ افریقہ، حارث وڑائچ 323 ترانی، چودھری فیصل جٹ ترانی والے، چودھری نوید رجے ندیم ہوراں دا کلب آؤگا۔ 12 پوائنٹ آ جی عتیق وِرک کبڈی کلب دے کھاتے اور 17 پوائنٹ 302 دے۔ تاڑی مارو، 5 انک جیہڑے آ ینگ سٹار کبڈی کلب دے جیہڑے اتے آ، 12-17۔ اگلے کلب آ جاؤ، تہاڈے اپنے پنڈ دا کلب، 300 نیملا کبڈی کلب بمقابلہ 322 شہزادہ۔ گھر کوئی نئیں ہیگے؟ لکڑیاں توڑ کے لے جاؤ۔ آہو، مینوں پتہ جیہڑے تسیں ڈیفنس چ رہندے او۔ میں سپیکر چ بہہ جانا۔ توں میرا بیڑا غرق ای سوچنا، توں ہور کجھ نئیں۔ چلو جی چلو، میچ شروع کرائیے۔ ایسے نال دوئیاں ٹیماں آ جاؤ، بیٹھ کرو، پار the final ہوؤگا جی، فیر وڈا فائنل ہوؤگا۔ 17-12، پہلا ہاف، پہلا سیمی فائنل میچ تین سونے دی دھرتی دے اتے۔ کیہڑو تڑی پیندے جدوں پچ سوہنیا، دور ہوندے دلاں دے بھلیکھے سوہنیا۔ اگلا وکیاں دے 31 موڑ دا، رج کھیلے دبگا بگانے پت دا، وجدا شراٹا جیویں نیلے فوڑ دا، وجدا شراٹا جیویں نیلے فوڑ دا۔ آ گیا جی جانی اندرا، جانی مہر جھاڑے والا اگلی وار تے فیر آؤگا جی۔ علی کھڑ گئے کنیاں دے اتے، اک کنی علی جوڑا، اک کنی علی تلونڈی والا۔ جھاڑا کھڑا، آصف جٹ کھڑا، چار کھڑے آ عتیق ورک دے، چارے تیار کھڑے آ۔ چوہاں دے وچوں علی جوڑے نوں ٹچ ماریا جانی نے، چوٹی دا جاپھی لبھیا، پر جانی ویرے کتھے سوت ہوندا ایہہ منڈا۔ اگلے دن اوتھے وی نیا بہار دے نال ایہہ پکا کھیڈیا دوست 302 ولوں، اور ایتھے وی ایہہ پکا کھیڈدا۔ کوئی ٹیم کہندے نورپور دے اتے اعتراض نئیں کر سکدی کہ کئی چوہاں پنج ورھیاں توں کہندے نورپور ول پکا کھیڈدا اے۔ نورپور والے میچ ہردے ہر جان، ایہہ اپنے منڈے کھڈاؤندے آ۔ سو آہ دیکھ، رانا احتشام بابر کلوں، رانا احتشام بابر کلوں، پوائنٹ بابر کلوں جوڑدا آیا جی عتیق ورک کبڈی کلب دے کھاتے۔ آؤگا جی بلال جٹ اگلی وار فیر۔ ایہہ جت کے تاں فائنل چ پہنچ جانی جیہڑی ٹیم جتی ایہناں چوں۔ آؤگا جی بلال جٹ۔ آؤ دیکھنا، علی تلونڈی والا، بلال جٹ، علی تلونڈی والا، بلال جٹ، ٹکر ساہناں دی۔ دیکھ را تجربے کار ریڈر اے، کئیاں ورھیاں توں ویرے کبڈی نال جڑیا ہویا اے۔ علی تلونڈی والا، پوائنٹ کیہدا جی ایہہ؟ گامی صاحب، رمضان کمانڈو۔ پوائنٹ بلال جٹ دا، پوائنٹ دھاوی دا، پوائنٹ 302 نورپور۔ منصور فوجی کہہ رہیا کہ پوائنٹ جیہڑا اے، ایدھر دا وی دسنا ہن فوجی۔ فوجی، ایہہ وی دس ہن توں ای۔ منصور، ہن اوہناں دے مونہہ ول ویکھ، دس ایہہ پوائنٹ کیہدا اے۔ ایہہ کبڈی وی منصور نے پوائی جی دوبارہ۔ آؤگا جی ایس ویلے وسیم بابا، منصور، میاں منصور فوجی، جیہڑے پاکستان آرمی دے وچ بہت وڈا نام ہویا اے اور بہت تگڑا سٹاپر آ جی 319 دا، پر ایس سمیں ڈبل ٹچ دا رمضان کمانڈو، پوائنٹ جاپھی دا، پوائنٹ شانی گجر دا۔ پوائنٹ ہو گیا جی جناب سٹاپر دا، پوائنٹ 302 نورپور ینگ سٹار کبڈی کلب۔ جانی ادھر آؤ گا جی اگلی وار تے فیر۔ جانی رجانے والا۔ اگے عتیق ورک دے چار کھڑے آ، چارے توپاں ای کھڑیاں، پر جانی دراوی ویرے اوہ ریڈر اے جیہڑا ویرے ٹاویں ٹاویں میچاں جپھے کھاؤندا اے، گھٹ جپھے کھاؤندا اے، ایہہ نت بکرے پلاؤندا اے۔ سامنے جھارا ہویا آرمی والا اور دوئے پاسے جانی، جانی، جانی جھارا، جانی، جانی جھارا۔ پوائنٹ جانی دا، تاڑیاں مارو جانی لئی یار سارے رل کے۔ جانی ادھرا پوائنٹ the کر کے وادھا 302 دے کھاتے۔ آؤ گا جی بابر کلوں۔ بابر کلوں آؤ گا جی اگلی ریڈ اتے فیر۔ آئی کنگ، آئی کنگ، اسد مہر کنگ، اسد مہر توں نہیں چھٹ سکدا۔ رحمت ایہدے تے خاص سرکار دی اے، جیہڑی ٹیم نوں کنگ کھیڈے، کوئی ٹیم کدے نہ ہاردی اے۔ تاڑی مارو کنگ یار سارے رل کے۔ چاچا وی دا اے، اوہ کنگ لے لے۔ نہ، نہ، اوہ پراں ہٹ نی، پیسے لے کے دے۔ کنگ ہجے فارم چ ہے نہیں، گھٹ رن کردا اے، کاروباری ہو گیا۔ نہیں تاں ایہہ تاں توتی فٹ ایس توں اپر سیگا۔ میرے وزن دے ریڈر کمبدے ہوندے سیگے کنگ نوں ویکھ کے۔ آہ دیکھ کھڑا علی تاج، جنید چٹھا، جنید چٹھا دا علی، پوائنٹ چٹھے دا۔ پوائنٹ ہو گیا جی چٹھے دے کھاتے، 302 نورپور ینگسٹر کبڈی کلب دے کھاتے اک ہور پوائنٹ the کیتا وادھا۔ آؤ گا جی اگلی تے فیر وسیم باوا۔ لگا جی چٹو بٹ، چٹو بٹ، وسیم بابا پچھے ہٹیا اور قائم ہویا، پوائنٹ ہو گیا جی وسیم بابے دے کھاتے۔ پوائنٹ عتیق ورک کبڈی کلب 245 تلونڈی۔ سجادے والے آ جاؤ، سجادے والے آ جاؤ گراؤنڈ دے وچ۔ ایہہ ایس واٹر بریک ہے نہیں، سدھا ای میچ مکنا اے۔ اور 319 میزبان کبڈی کلب، املا کبڈی کلب، تسلیم املا جی کلب لے کے آؤ، اپنے اوپن وی سدو۔ او صدقے علی، علی جوڑا، پوائنٹ ہو گیا جی علی جوڑے دا۔ پوائنٹ عتیق ورک کبڈی کلب 245 تلونڈی دے کھاتے۔ علی کنگ گجر، علی کنگ، علی کنگ تاں شانی گجر، علی کنگ۔ لے بئی آؤ جی 322 والے آؤ، 319 والے وارم اپ ہوو یار۔ چاہ منگا، توں وی ایہناں میرے چاہ منگا۔ چلو جی، چلو جی، جانی ادھر۔ لے بئی آ جاؤ، 322 والے آ جاؤ۔ دوآ سیمی فائنل میچ، لے بئی 319 والے قائم ہو جاؤ۔ بہت تگڑا میچ کھیڈیا جان لگا اے۔ 319 اور 322 شہزادہ۔ جانی اندرا تے جھارا۔ جھارا تے جانی اندرا۔ چڑھائی کیتی اے، پر پوائنٹ ہو گیا جی اندرے دا۔ پوائنٹ اندرے دے کھاتے۔ آخری سماں چل رہیا جی پہلے سیمی فائنل میچ دا۔ 322 والے ضرور آ جاؤ بھرا، 322 والے ضرور آ جاؤ۔ علی کنگ، علی کنگ فیر زور سٹ گیا اور جڑ گیا اور کھچاں وج رہیاں پھوڑیاں۔ وسیم بابا بانہہ پھڑ کے کھچ لے چاہے۔ پوائنٹ ریڈر دا جی، پوائنٹ ہو گیا جی عتیق ورک کبڈی کلب دے کھاتے۔ لے بئی آؤ جی 322، بھائی قدوس۔ آ یار، آ کلب لے کے آ۔ رانے ماجد دے شیر ہون گے جی، سنیارے کوچ دے شیر۔ 322 جیمے شہزادہ، ڈاکٹر محمد رشید کبڈی کلب۔ دوئے پاسے استاد سلیم املا صاحب۔ استاد جی، اپنی ٹیم پوری کرو۔ 322 والے آؤ یار، کاہدی لیٹ آ؟ آ گیا جی کلب، آ گیا جی ایس 319 املا کبڈی کلب۔ سارے اکٹھے کرو یار۔ سیٹھی اٹھو یار سارے۔ ساڈی قسمت چ گالاں ہے جی، ساڈی قسمت چ گالاں ہے جی۔ ساہ لینا تے پچھے نوں۔ او اندر گل سنو، مہماناں دی چھلیاں کھا رہے آ۔ ہیلو۔ اوڈی آ ریلیف روم صحیح رکھی اوتھے۔ ہیں؟ اوڈیاں نے میں کہیا ریلیف روم صحیح رکھی۔ آؤ جی، 322 والے آؤ یار۔ چل وی عاصم جٹ، عاصم جٹ، عاصم جٹ۔ آ جاندا جٹ کپتان۔ لے وی میچ ون ہویا جی، اک اک کبڈی رہ گئی اے جی، فیر وی اعلان کر سکدے آں اسیں۔ پنجاب کبڈی ٹی وی والے غور کرو۔ جے کے کبڈی، پنجاب کبڈی ٹی وی۔ 322 دا کلب آ گیا جی، قدوس شہزادے والا۔ رانا ماجد شیر، ڈاکٹر محمد ارشد کبڈی کلب 322 جی بھائی شہزادہ آ گیا جی گراؤنڈ دے وچ سیمی فائنل میچ کھیڈن لئی۔ لے جاؤ، ایہدا قمیض وی پاڑ۔ ایس میچ چوں ون ہویا بئین دی کبڈی دا چیمپئن کلب ینگ سٹار کبڈی کلب 302۔ اک واری تاڑیاں مار دیو سارے بھرا ایس کلب لئی یار۔ بہت زیادہ محنت کردے آ منڈے، تاں جا کے نت گراؤنڈاں چ ون ہوندے آ، تاں جا کے ناں چلدا اے۔ کہندا ایویں نہیں سپیکراں چ ناں چلدا، کریے جے محنتاں تاں چلدا۔ ایہہ محنتاں کرنیاں پیندیاں، فیر جا کے سپر سٹار بندے آ۔ اور اج دے میچ دی ون ٹیم جیہڑی اے 302 نورپور، تاں سانولا جی ڈھیر ڈھیر ساریاں ودھائیاں، کنگریچولیشن۔ آہ میچ ون کرن دے وچ ساڈے ولوں 302 نورپور ون دا میچ۔ جیہڑی ٹیم ایہناں جیتو ہوؤگی نورپور نال فائنل کھیڈوگی۔ ہن پتا نہیں کیہدی شامت ہوندی اے، 319 دی ہوندی اے یا 322 دی ہوندی اے۔ آ جاؤ جی ٹیم، آؤ جی۔ 319 والے کتھے گئے آ ہن ایہہ؟ کتھے گیا اوہ، کتھے آ؟ شعر سنا دئیے فیر۔ اچھا اللہ۔ لو جی، پنجابی دے وچ شعر اے میاں صاحب دا کہ کچے کوٹھے نوں جیکر لپیے نا، کچے کوٹھے نوں جیکر لپیے نا، اوہ ڈھہندیاں ڈھہندیاں ڈھہ جاندا۔ ترے جاندے کتے نوں چھیڑیے نا، اوہ پیندیاں پیندیاں پے جاندا۔ چغل خور نوں کول بٹھائیے نا، اوہ گل کہندیاں کہندیاں کہہ جاندا۔ جے جوانی وارے بندے دا ویاہ نہ ہووے، اوہ رہندیاں رہندیاں رہ جاندا۔ گوشت تتر دا، سہاگا ککر دا، کٹاپا چھتر دا، ایہہ ساری زندگی یاد رہندا۔ چوراں دا لٹیا، پولیس دا کٹیا تے رناں دا پٹیا، تاب کدی آؤندا نہیں۔ بندے نوں، مرد نوں طعنہ، پیچ نوں پانا، لکڑ نوں فانا، رگڑ کے رکھ دیندا، تاب کدی آؤندا نہیں۔ جتی تنگ، دمے دی کھنگھ، جوائی ننگ، رنڈی رونا عمراں دا، رنڈی رونا عمراں دا۔ دکان دا ادھار، دکان دا ادھار، نشے دا کاروبار، مطلبی یار، ایہہ مگروں چھیتی نہیں لہندے۔ دکان دا ادھار، نشے دا کاروبار، مطلبی یار، ایہہ چھیتی مگروں لہندے۔ ماما انصار، 318، ٹک ٹاک انصار۔ ایہہ بابا جی کول میرے کھلوتے نیں۔ کسے نوں پتہ نہیں دولتاں کنیاں نیں، کسے نوں پتہ نہیں دولتاں کنیاں نیں۔ کوئی دیہاڑی کر کے ڈنگ ٹپائی پھردا، کوئی مچھر نوں ماردا سوں جاندا، کوئی مچھر نوں ماردا سوں جاندا، کوئی چوچیاں لئی جنریٹر لائی پھردا۔ ایہہ مالک دا کرم اے جیہڑا ساریاں دا وقت لنگھائی جاندا۔ لؤ جی، 322 شہزادہ، کبڈی میچ، 319 سکندر، 319 والا۔ ایہہ جپھے لاؤنے اج۔ ہاں جی۔ عبیداللہ، ایہہ میرا بھتیجا اے، انشاءاللہ ٹھیک ٹھاک منڈا جاپھی اے، پر اجے عمر ایہدی تھوڑی اے۔ تے صحیح گل اے۔ بابا بولنا کجھ توں وی؟ ایہہ دس دے یار۔ ہاں بھائی۔ ایہہ میچ شروع کرایا جائے، اس توں بعد وی میچ ہونا، فائنل اگلا ہونا آ۔ میچ شروع کیتا جائے۔ یار، عوام بڑی دوروں دوروں آئی اے، ایہہ لیٹ فیٹ نہ کرو، ایہہ تہاڈی بڑی مہربانی اے۔ اس توں بعد 65 کلو دا میچ ہوئے گا، 153 بلکنا دا، 380 ٹاہلی۔ ایہہ یار، اوہ کاپی سی میری ایتھے۔ او بابا سپیکر پھڑیں ذرا۔ ایہہ 5 سال توں لے کے بندے دے 100 سال تک بندے نال کی ہوندا، کس طرح اوہدا ٹائم لنگھدا۔ عمر ہوئی 5، منڈا لٹن لگ پیا جنج۔ عمر ہوئی 10، منڈے نوں کھان دا پے گیا چس۔ عمر ہوئی 15، منڈا وڑ وڑ بہندا وچ اندراں۔ عمر ہوئی 20، منڈے دا کلیاں نہ لگے جی۔ عمر ہوئی 25، نہ چھڈے ددھ تے نہ منڈا کم نوں دیندا 20۔ عمر ہوئی 35، ہتھ کہی تے موڈھے گینتی۔ عمر ہوئی 40، گل پے گئی کماں دی 45۔ عمر ہوئی 50، لوکی کرن حیا۔ عمر ہوئی 55، منڈا سروں ہو گیا گنجا۔ عمر ہوئی 60، بابا ٹردا جیویں کوہلو چ لٹھ۔ عمر ہوئی 70، بابا گندا کتر بتر۔ عمر ہوئی 75، گل ہو گئی بے وتر۔ عمر ہوئی 80، منگے ددھ تے ملدی اے لسی۔ عمر ہوئی 85، منڈے نوں یاد آوے مری ہوئی ماسی۔ عمر ہوئی 90، گل مونہوں کوئی نہ پھبے۔ عمر ہوئی 95، بھل گئے سینمے تے یاد ہن مسیت۔ ہاں جی، لے بھئی، آیا جے بلا بھٹی کہ پہلی کبڈی پاوے منڈا، رب دا ناں دھیا کے، ہکاں تان کے کھڑے نیں جاپھی، ڈولیاں نوں لشکا کے ٹچ ماریا اور کیتا بلے بھٹی نے پوائنٹ the وادھا اپنے کلب دے کھاتے۔ رانے ماجد دی ٹیم دا۔ اگلے کلب لئی آؤگا، اگلی ریڈ تے آؤگا جی اکبر ڈپٹی۔ اوپن نمائندگی لگا ای رانا عبداللہ، رانا عبداللہ لگا ای۔ کھچا پٹیا، سٹیا جوڑ، نال ہی ویرے پے گیا۔ لا کے بیتدا ہویا سماں۔ اور دیکھدے آں جی، فوجی منصور دسے گا ایہہ پوائنٹ کیہدے کھاتے جوڑدا اے۔ پوائنٹ رانا عبداللہ جوڑدا ہویا اپنے کھیڈ کلب دے کھاتے۔ آؤ گا جی زین گجر، 322 شہزادہ عتیق پاوے دے کھیڈ کلب دا کھڈاری۔ آؤ گا رانے ماجد دا شیر عاطف یعقوب چیمہ، بیلجیم توں لائیو چس لے رہیا۔ ہارس وڑیچ، فیصل جٹ ہوراں بھراواں دا چہیتا ریڈر۔ آؤ گا زین گجر، اوہ دیکھ پھڑی آ بینی، لگا ہویا ایس ویلے فرحان جٹ۔ فرحان جٹ 19 والا، 19 والا جٹ بینی پھڑ گیا کہ تیری پھڑ لئی میں بینی، چھڈاؤنے لئی وکیل کر لا۔ تاڑیاں مارو یار فرحان جٹ لئی۔ پوائنٹ فرحان جٹ دے کھاتے۔ پوائنٹ ہو گیا جی ایس سمیں جناب 319 املا کبڈی کلب دے کھاتے۔ آؤ گا جی اگلی اتے فیر چھوٹا اویس، ایس ویلے دی کبڈی دا ہیرا۔ جناب بہت شکریہ جناب عثمان بابر گجر صاحب، 287 پلس ہور۔ جناب بھراواں دا بہت شکریہ، ساری ٹیم دا۔ جناب ساڈا بھانی پلس ہور، صداقت پلس ہور۔ جناب بہت شکریہ جناب تشریف آوری دا۔ اور آہ دیکھ جناب پوائنٹ ہو گیا جی ایس سمیں رانے زین سجادے والے دے کھاتے، 322 دے کھاتے کیتا پوائنٹ the وادھا۔ اور 15 تاریخ والے دن 287 پلس ہور وقار بحرین والا کہندے وڈا کھیڈ کپ کران جا رہیا اے، جتھے ساڈے بھراواں ولوں کہندے آ وڈے مان سمان وی ہونے آ، پلیئراں دی وڈی سیوا ہونی اے۔ وقار بحرین والا 287 پلس 15 تاریخ والے دنے بہت وڈا کھیڈ کپ کران جا رہیا اے، سارے بھرا ضرور آیو۔ آؤ گا فاروق قصائی، آئے سب دا سجن، سب دا بھائی، کدا دھرتی دا دک تک تک کردا، جد توں پاویں ریڈ، توں سورما پنجابی پتر، تیرے ورگا کیڑ، مولیاں وانگوں۔ چل بئی فاروق قصائی۔ جناب ساڈے سردار شہری کلو ولوں 319 دے ہر ریڈر لئی ہاؤس ٹاپر انعام۔ آ جا بئی فاروق قصائی، آ جا۔ 319 والے بہت ہوشیار آ، گھر دے پیسے گھر ای رکھن گے۔ آ جا، آ جا۔ شہری کلو صاحب، جناب سردار شہری کلو صاحب، ایدھروں وی لے جناب ساڈے ڈھلوں صاحب کولوں، جناب چودھری شکیل دبئی والے، جناب۔ چودھری ابوبکر کلو صاحب جناب، اوہناں نالوں جاؤگا انعام۔ دوئے پاسے حاجی محمد آصف صاحب جناب دیاں محبتاں دا بہت شکریہ، جیہڑے تشریف آوری ہوئی۔ حاجی محمد آصف صاحب جناب، ویلکم۔ اور جناب بھائی علی حسن صاحب، تہاڈا بہت شکریہ جناب، ویلکم جی آیاں نوں، جنی ساری سنگت اپڑی آ اج دے کھیڈ کپ دے اتے۔ اور جناب چودھری شہری کلو آف کینیڈا کہندے اگلے مہینے بہت وڈا کھیڈ کپ کران جا رہے آ اپنی دھرتی دے، اپنے بھراواں نال وفاداری دا ثبوت، اپنے پنڈ نال پیار، ایہنوں کہندے آ چندراوا۔ چودھری شہری کلو صاحب، آہ لگا جے رانا عبداللہ پینڈا منڈے دا 1322، شہزادہ اکبر ڈپٹی، رانا عبداللہ، اکبر ڈپٹی، رانا عبداللہ کیتی چڑھائی۔ پر ڈپٹی دے کھاتے۔ آ جا ڈپٹی، آ جا اکبر، آ جا۔ چودھری شہری کلو ہوراں کول اپنا انعام لے جا۔ اوپن نمائندگی 319، جناب سردار شہری کلو صاحب آف کینیڈا، جناب سردار شاہ صاحب کلو، جناب سردار شروز کلو آف سائپرس، جناب چودھری طاہر کلو صاحب، بہت شکریہ سارے بھراواں دا، جنہاں نے وڈی سیوا کیتی اے۔ جناب میرے لئی وی 2000 روپیہ انعام بطور اناؤنسر، محبتاں دا شکریہ۔ اوہ لگا جے، اوہ لگا جے، اوہ ایس ویلے گوجرا ٹوبہ فیصل آباد دے وچ بہت ناں چلدا منڈے دا، پر دوئے پاسے وی بھٹیاں دا منڈا بلا بھٹی پوائنٹ the وادھا کر گیا اپنے کھیڈ کلب دے کھاتے۔ اویس، چھوٹا اویس، چھوٹا اویس بھولا، زین علی ایکم، کیہڑا لگدا، کیہڑا ٹرائی کردا چوہاں دے وچوں؟ او لگا ای ایس سمیں رانا زین، رانا زین لگا جی۔ یار تاڑیاں مارو فوجی لئی یار۔ میاں پہلاں چس لیندا، فیر دیندا، اشارہ کردا۔ پوائنٹ ہو گیا جی چھوٹے اویس دے کھاتے، پوائنٹ ہو گیا جی 1319 فوجی افضل کلو دی ٹیم دا۔ فوجی افضل کلو آرمی والا، ایہہ اوہدا پیار اے جیہڑی ٹیم اپڑی اے، اوہدا پیار دنیا اپڑی اے۔ فیصل رحمانی ہوراں دا پیار اے، سکندر ہوراں دا، رمضان کمانڈو دا، اور سلیم عملے دی وڈی محبت آ ایہہ کھیڈ کپ کراؤن دے وچ۔ اوہ دیکھو یارا، اوہ لگا سیگا ایس سمیں سکندر، پر پوائنٹ ہو گیا جی زین گجر دے کھاتے۔ آؤگا جی اگلی ریڈ اتے فیر ایس سمیں فاروق قصائی۔ چل قصائی، قصائی، قصائی پچھے ہٹیا۔ ناظم جٹ کاسی پنڈوری والا چیلا وی ہوندا ایہہ۔ پوائنٹ ہو گیا جی ناظم جٹ دے شیر دا۔ فاروق قصائی پوائنٹ the کیتا وادھا۔ کہندا مینوں ڈکی نا، میں جانا ہن گانہہ نوں، مڑ کے نہ ویکھاں گا کدے وی پچھانہہ نوں۔ رب سوہنا جے مہر کرے میرے تاں، متھا ٹیک کے آیا کرے ماں نوں، متھا ٹیک کے آیا۔ 65 کلو بھار دی ٹیماں فائنل لئی۔ آخری اعلان آ، 65 کلو بھار فاطمہ کبڈی کلب 316 اور 153 پلکنا۔ جناب چودھری محمد اشرف صاحب، حاجی محمد اشرف صاحب ڈھلوں صاحب، بہت شکریہ تہاڈی آمد دا۔ آؤگا جی ایس سمیں چودھری ابوبکر صاحب، آہ ویکھو، لگ گیا تہاڈے پنڈ دی شان، آئی جٹ حنان۔ تاڑیاں یار، جٹا آ جا، جٹا آ جا۔ ہاف سمیں دے نمبر سانجھے کرو۔ آؤ جی، 65 کلو بھار دی ٹیم آ گیا۔ 65 کلو توں بعد فیر وڈا فائنل، جیہڑا جت گیا نورپور نال اڑوگا۔ 302 نورپور وزن دی چیمپئن۔ میں گل کرن جا رہیا حق سچ دی کہ جنے ایتھے آئے نا ویکھن، ادھیاں توں زیادہ دے کمنٹ جیہڑے آ رہے آ کہ اج دا کھیڈ کپ دی چیمپئن نورپور ہونی اے، اور دوئے کہہ رہے آ کہ کمیٹی دی ٹیم بہت تگڑی اے۔ اک واری دوواں ٹیماں لئی تاڑی مارو۔ کہندے جیہڑا فائنل ہونا بہت تگڑا کھیڈیا جانا۔ 9 آ جی 322 دے، 13 پوائنٹ 319 عملہ کبڈی کلب۔ 322 ڈاکٹر ارشد کبڈی کلب پوائنٹ 9، عملہ کبڈی کلب پوائنٹ 13۔ آؤ جی آؤ، آؤ جی آؤ۔ ہن وی رہن دینا سیگا، ہن گراؤنڈ تے آ گئے نا۔ ویلکم جناب، جناب کوچ ڈاکٹر رشید کبڈی کلب، کوچ پاکستان واپڈا لیسکو، coach HEC، coach Punjab university and Punjab college, coach UCP، جناب رانا ماجد شہزادہ جی، جناب 300 بائی جی میں شہزادے توں۔ ویلکم جناب، جناب ڈاکٹر رشید کبڈی کلب دے پردھان جی اپنے آ۔ آ گیا سنیارا ہن ویرے، گھڑوگا تھوڑا جیہا ایہناں نوں۔ لے وی بلا بھٹی آؤگا جی ایہدے اتے۔ بلا بھٹی آؤگا جی ایہدے اتے۔ 9-13 دا مقابلہ۔ بلے بھٹی دا دھاوا جی۔ رانا ماجد صاحب ویلکم۔ آتم یعقوب چیمہ بیلجیم توں لائیو آ جی۔ اور امبرسریے بحرین توں حارث وڑیچ ہوری وی لگدا آئے ہونے آ۔ فیصل ہوری وی آئے ہونے آ۔ آ جے حنان جٹ، تاڑیاں یار جٹ لئی اک وار فیر۔ جٹا آ جا، جٹا آ جا، او جٹا آ جا، ایدھر آ، تینوں انعام لے کے دئیے۔ ساڈے چودھری ابوبکر صاحب، چودھری علی حسن صاحب، چودھری جناب اشرف صاحب، اوہناں ولوں چودھری شکیل صاحب، جناب اوہناں ولوں چودھری نبیل صاحب، چودھری آصف جلندھری، کل وی بہت ذکر کیتا، لگدا اج ای ٹائم لگا۔ جناب چودھری آصف جلندھری صاحب، ویلکم جناب، ست بسم اللہ، جی آیاں نوں۔ چل وی رانا عبداللہ تے فاروق قصائی، آئے ہائے، چڑھائی کیتی اے رانے نے، چڑھائی کیتی اے، زور سٹن دی کوشش کیتی اے قصائی دے اتے۔ بیتدا آ سماں، چڑھائی فیر، کھچ پٹی آ، پوائنٹ ہو گیا قصائی دا، پوائنٹ ہویا قصائی دا۔ او بیٹھ کرو، باہر والے کیوں نہیں آ رہے یار؟ جناب چودھری آصف جلندھری صاحب، چودھری ابوبکر صاحب، ساری سنگت دا بہت شکریہ جیہڑے تشریف لے کے آئے نیں ساڈے بھرا، میرے سٹیج زینت۔ جناب چودھری اسرار ڈھلوں صاحب، چودھری شہزاد فاروق صاحب، لگدا بینک والے وی آ گئے آ۔ جناب چودھری شہزاد فاروق صاحب، چودھری اسرار ڈھلوں صاحب، بہت شکریہ۔ منیجر فیصل بینک، جناب چودھری شہزاد فاروق صاحب، بہت شکریہ۔ ویلکم، ست بسم اللہ، جی آیاں نوں۔ کھڑے متھے کھلیاں باہاں، اج دے رنگلے پروہنے، بہارو پھول برساؤ میرے محبوب آئے ہیں۔ چودھری شہزاد فاروق صاحب، چودھری اسرار ڈھلوں صاحب، کبڈی ویکھ کے آ جے۔ اکبر ڈپٹی اوپن نمائندگی، پوائنٹ جوڑ گیا منڈا اپنے کلب دے کھاتے۔ املا کبڈی کلب اک ہور پوائنٹ the کیتا وادھا۔ آؤگا جی ریڈ اتے، کیہڑا منڈا آؤگا؟ 65 کلو والیو نہیں ہونا، آخری اعلان آ کرنے۔ بلا بھٹی کلا وچ میدانے کوڈیاں پاوے، جیویں ساگر دیاں چھلاں، ایہنوں ڈکن والے جاپھی۔ آخری تقریباً دو دو کبڈیاں، اگر 65 کلو بھار والے کمیٹی کہندے آ گئے ٹھیک آ، تاں 65 کلو بھار دا فیر ویسے ٹاس تے فیصلہ کراں گے۔ پوائنٹ کہندا جی ایہہ افضل دی ٹیم دا۔ مولوی سلامت آ گیا جی کلب لے کے۔ جناب 153 پلگ مبارک علی ماکھا، اوہدا کلب آ گیا جی گراؤنڈ وچ مولوی سلامت ہوراں دا۔ ایہناں نوں پوائنٹ دے دیو، جے 2 منٹ چ نہ آئے نا، ایہناں نوں جیتو کر دیو۔ باجوہ کبڈی کلب آخری منٹ چ نہ آئی تے 153 ون جے۔ چل وی اکبر ڈپٹی آؤگا جی۔ رانا عبداللہ، اکبر ڈپٹی، چودھری شہزاد صاحب، چودھری شہزاد فاروق صاحب، لوو چس۔ چودھری اسرار صاحب، آئے ہائے یار، منڈے دیاں لگاں دے صدقے، جت ہر رب کول اے، لیکن منڈا لگ کے دسدا اے۔ پوائنٹ ہو گیا جی ڈپٹی دا، پوائنٹ ہو گیا جی ایس ویلے دھاوی دا۔ 300 دی املا کبڈی کلب دا ہو گیا پوائنٹ۔ چل وی بلا بھٹی آیا جی۔ پوائنٹ بلے بھٹی دا۔ جو منصور نے کہہ تا، کہہ تا۔ چھوٹا ویس نویں پنیری دا ساہن دھاوی۔ چھوٹا ویس فوجی افضل کلو دا شیر شاگرد۔ ٹچ کنی ہک چ ماردا۔ کیہڑا لگدا چوہاں دے وچوں؟ علی ایکم لگدا۔ آ لگا کنی والا ٹٹ کے۔ چھوٹے ویس دی پھڑی آ۔ میرے گٹا کیچ کیتا پر پوائنٹ چھوٹا ویس جوڑدا ہویا اپنے کلب دے کھاتے۔ 319 دے کھاتے کیتا پوائنٹ the وادھا۔ ہاں جی، ساج کنیاں کبڈیاں رہ گئیاں؟ ٹھیک اے جی۔ زین گجر۔ آ لگ گیا فرحان جٹ۔ زین گجر، فرحان جٹ، پوائنٹ ہو گیا جی زین گجر دے کھاتے۔ پوائنٹ دھابی دے کھاتے، پوائنٹ ہو گیا جی 322 ریڈ رشید کبڈی کلب دے کھاتے۔ اگلی ریڈ تے آؤگا جی فاروق قصائی۔ آ گیا جی باجوہ کبڈی کلب 316۔ فائنل میچ کھیڈن 65 کلو بھار دے لئی گراؤنڈ چ انٹر ہو رہیا جی باجوہ کبڈی کلب 316، چیبے تلونڈی۔ چل قصائیا۔ ہاں، جاندا ای قصائی۔ پوائنٹ قصائی دے کھاتے۔ لے بئی 302 والیو، 65 کلو بھار دے فائنل میچ ختم ہون توں پہلاں پہلاں تسیں وی آؤنا اے اور 319 املا کلب نے وی آؤنا اے۔ فائنل میچ کھیڈن لئی 75 کلو بھار، اوہ میچ ختم ہون توں پہلاں پہلاں ضرور آ جایو۔ آ چٹی والا پیار نال کہندے آ، پر منڈا جٹ پریوار دا، چوٹی دا۔ سٹاپر آ بلا بھٹی، پوائنٹ the وادھا کر گیا سب اپنے کھیڈ کلب دے کھاتے۔ آ جڑ گیا رانے ماجد دا شیر۔ جداں دوویں کوچ جڑے آ نا، ایداں ایہہ وی جڑے آ۔ چل وی پٹھی پا گیا کبڈی پٹی نوں۔ چھنڈا وج رہی اے اور پوائنٹ ہو گیا جی سٹاپر دا۔ تاڑیاں مارو جاپھی لئی ذرا سارے رل کے۔ سکندر، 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 سکندر۔ اوہنے پھڑ لیا۔ آصف گجر اور بلال گجر گراؤنڈ چ آ، آصف گجر اور بلال گجر۔ آئے ہے صدقے۔ لے بئی، آ میچ فیر ایہدی کبڈی۔ ایہنوں قینچی کونچی نہیں مارنی، اونج ڈکنا جے دھکے مار کے، جے کیہڑا ڈکدا۔ احد انصاری، انصاری۔ ایڈا وڈا بھائی آ، کھب جاندا ایویں وچ۔ قدوس، ایہنوں 12 مہینے دے روزے رکھا۔ لے بئی ایس میچ ونر جی 319، تاڑیاں یار سارے رل کے یار۔ اور فائنل پے گیا نورپور دے نال، پے گیا پٹاکے والا جوڑ۔ ساہناں دی ٹکر ہوؤگی فائنل میچ دے وچ۔ جت ہر رب کول آ اور تگڑا فائنل کھیڈیا جاؤگا اج دا۔ 302 بمقابلہ املا کبڈی کلب 319۔ چلو جی، میچ شروع کراؤ۔ میچ، ایہہ میچ 10 منٹ دا اکو ہی ہاف کھیڈیا۔ 5000 آ گلے دے تناں جپھیاں دے، پنج ایویں ای، اسیں نہیں تے پنج مارنے بھائی، تن تن، تناں جپھیاں دے 5000 آ جی گل تاج صاحب دے۔ لے بئی گل تاج صاحب باجوہ ساؤتھ افریقہ، تقریباً کوئی 10 سالاں بعد کبڈی دے گراؤنڈاں چ آیا، سدھا ای جپھا ایہنوں کہندے ویرے۔ کبڈی کلب 316 تلونڈی ولوں۔ اشی گجر چار کھڑے آ، چارے تیار کھڑے آ۔ مولوی سلامت دیاں کندھاں، او دیکھ شیرا جناب۔ اور برہان باجوے دی تناں ریڈاں۔ عادل گل باجوہ کبڈی کلب، 316 چیمے تلونڈی۔ اک ہور پوائنٹ the کیتا وادھا۔ دلہ پاؤ گا ریڈ، دلہ، دلہ شیر جاوے کھلا۔ دلے دی ریڈ آ جی ایس ویلے کھیڈ دے میدان دے وچ باجوہ کبڈی کلب ولوں۔ چل وی دلیا، ہو جا تیار۔ چارے کھڑے آ مولوی سلامت دے، کاشی وی کھڑا اے۔ آ قائم ہویا، پچھے ہٹیا، بیتدا آیا سماں اور پوائنٹ کیہدے کھاتے جڑدا اے؟ دلے دا۔ یار تاڑیاں دلے لئی وی اک واری ضرور مارو۔ جے شاعری، آ جا وی آ جا، دلے آ جا، دلے آ جا۔ لے وی 65 کلو کینیڈا والیاں ولوں۔ آ جا دلیا، تیرے لئی جاؤ گا انعام۔ ایہدے چ جی شہزاد فاروق صاحب، چودھری اسرار ڈھلوں جی۔ آ لگا جی گلتاز صاحب باجوہ، 5000 دا دوآ جپھا جی، 5000 دا دوآ جپھا۔ آ جا وی آ جا، مہر آ جا۔ گلتاز صاحب باجوہ 10 سال بعد کبڈی چ کم بیک کیتا اور اوہدے دھوڑاں پٹیاں۔ لے وی آؤ گا جی ارسلان باجوہ۔ باجوہ، کاشی گجر، کاشی گجر، ارسلان باجوہ۔ او دیکھ اور دیکھ یارا گجر دی چڑھائی اور ساڈ نالے بھیڑ۔ ثقلین، ثقلین باجوہ۔ حیدر سیگا، حیدر علی۔ پوائنٹ the کیتا وادھا، فرحان باجوہ آ گیا جی۔ رانا عبداللہ وی کھڑا اے، کاشی گجر وی کھڑا اے، عاصم پٹنی وی کھڑا اے۔ چار کھڑے آ، چوہاں دے وچوں لگا جی رانا عبداللہ، رانا عبداللہ، فرحان باجوہ، رانا عبداللہ دھکا ماریا، پوائنٹ ہو گیا جی رانے عبداللہ دے کھاتے، 153 پلگاں دے کھاتے، کیتا پوائنٹ the وادھا۔ آؤ گا جی ملک عمیر۔ لگا جی حافظ فرحان، حافظ فرحان، ملک عمیر۔ ڈھاہ گیا جٹ، ڈھاہ گیا، کر گیا اکٹھا۔ گلتاز صاحب باجوہ 5000 ای، آپاں ایدھر نوں ہو جانا اے، ٹوبھے ول نوں۔ او بھرا جی استاد سلیم جی، بندے تھلے بٹھاؤ تھوڑے جیہے۔ 316 والے تسیں وی تھوڑا پچھے کرو۔ جناب رانا نوید صاحب، 149 کھباٹکا، رانا صاحب ویلکم، ست بسم اللہ رانا نوید صاحب۔ اور جاندا جے شکیل گل، پوائنٹ the وادھا کر گیا جی باجوہ کبڈی کلب دے کھاتے۔ آؤ گا جی مبشر۔ فائنل دیاں ٹیماں آؤ یار، وڈے فائنل دی ٹیماں آؤ۔ 302 اور 319 آؤ یار، جلدی جلدی۔ لگا جی عادل گل، عادل گل تاں مبشر۔ پوائنٹ کیہدا جی ایہہ؟ پوائنٹ عادل گل دا، پوائنٹ باجوہ کبڈی کلب دے کھاتے۔ آؤ گا جی دلہ، اگے وی دلہ کھڑا اے، پٹنی کھڑا اے، کاشی گجر کھڑا اے، چار کھڑے آ۔ باجوہ کبڈی کلب والا منڈا لگا جی، آ جے رانا عبداللہ، آ جے رانے ماجد دا شیر، پا گیا جپھی، کر گیا اکٹھا اور نال ای لا گیا لاکھ اور پوائنٹ جوڑیا منڈے نے اپنے کھیڈ کلب دے کھاتے۔ 153 بلگن مولوی سلامت کبڈی کلب دے کھاتے۔ آؤ گا جی ملک عمیر۔ آ جا وی، لے وی ہن جیہڑا ریڈر پوائنٹ لاؤ گا، جیہڑا جاپھی پوائنٹ لاؤ گا، اپنے پردھاناں کول لؤ گا انعام۔ چودھری شہری، جناب کلو صاحب آف کینیڈا، اوہناں نوں جاؤ گا انعام، ساڈے اج دے سٹیج دی زینت۔ آ جا وی آ جا ملک، آ جا ملک، آ جا، ساڈے کینیڈا والے پردھاناں کول جاؤ گا انعام۔ آؤ گا جی فرحان باجوہ۔ کاشی گجر، فرحان باجوہ، فرحان باجوہ، کاشی گجر۔ دیکھنا ساڈ والی کبڈی۔ پوائنٹ کیہدا جی؟ بھر گیا لک گجر، بھر گیا لک۔ نکلے دیاں کوششاں، بیتدا آیا سماں اور پوائنٹ ہو گیا جی کاشی گجر دے کھاتے۔ تسیں آؤ، تسیں اک وار فیر باہر جانا، ہنے آؤ۔ 319، 302، سر سلیم عملہ جی، کتھے او؟ ٹیم لے کے آؤ۔ ہاں، فوجی منصور۔ 319 والے دعا منگ کے آؤ، جتھے اگے دعا منگدے۔ اور 302 والے آؤ، یاکسر کبڈی کلب آؤ یار۔ آؤ گا شکیل گل۔ لگا جی رانا عبداللہ، شکیل گل، رانا عبداللہ، رانا عبداللہ، شکیل گل، پھڑی اے وینی، سٹیا زور، چھنڈاں وجدیاں آئیاں، فیر پچھے ہٹیا رانا عبداللہ، جیہنے پچھلے میچ، دوواں میچاں دھن دھن کرائی اے، فیر لا گیا جپھا، کر گیا پوائنٹ the وادھا جناب 153 پلگناں دے کھاتے۔ آؤ گا جی ملک عمیر۔ لگا جی عادل گل، عادل گل، ملک عمیر، عادل گل تاں ملک عمیر۔ لا گیا لاک اور کر گیا چکے جام۔ اج دا سپر فائنل 65 کلو بھار دا جو کھیڈیا جا رہیا اے ایس ویلے، باجوہ کبڈی کلب بمقابلہ 153 پلگن دے وچالے۔ چل وی دلہ، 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 دلہ۔ لگا کاشی گجر، کاشی گجر تے دلہ، دلہ تے کاشی گجر، پچھے ہٹیا کاشی گجر۔ بہت تگڑا جاپھی آ جی بھائیاں دی کبڈی دا۔ دلہ، دلہ، پوائنٹ دلے دا یار، تاڑیاں مار۔ دلے آ جا، دلے آ جا، تینوں وی انعام لے کے دئیے۔ چودھری شہری کلو صاحب، ہال آف کینیڈا، اوہناں نوں جاؤ گا انعام دلے لئی وی۔ میچ کہ مک گیا؟ نمبر دسو جی کنے کنے؟ ہاف آ جی۔ ٹھیک اے جی، فیر 5 منٹ دی کبڈی ہو گئی۔ آ جاؤ یار تسیں اوہناں چ 319، 302۔ فائنل میچ لئی آؤ، ٹیماں وڈیاں آؤ۔ آؤ گا جی دلہ ریڈ اتے فیر۔ چل وی دلے چل۔ دلے دا تھاوا ایس ویلے۔ پچھلی وار یار گھٹ دے یار، باز جیہڑی ہوندی۔ چل وی دلہ، دلہ لگا جی۔ منڈا نکل گئے کنی توں۔ دلے نوں ڈکنے دیاں کوششاں، پچھے ہٹیا اور فیر لئی آ شوٹ اور دیکھدے آں پوائنٹ کیہدے کھاتے جڑدا جی۔ ایہہ عرفان سیلمین باہر لے کے بیک چس لے رہیا اے، پوائنٹ دلہ جوڑدا ہویا باجوہ کبڈی کلب دے کھاتے۔ اک ہور پوائنٹ the کیتا وادھا۔ آؤ گا جی اگلی ریڈ اتے فیر ایس ویلے ملک عمیر، منڈا ملکاں دا، کیہڑا لگدا اے، کیہڑا ٹھل پاؤندا اے؟ چوہل وچوں عادل گل یا لگدا اے حیدر علی، کیہڑا چوہاں دے وچوں لگدا اے؟ چارے زہریلے آ ایس ویلے چوہاں دے وچوں۔ او عادل گل، او عادل گل، پوائنٹ کیتا جی ایہہ، لائن کراس کیتی اے، پوائنٹ ملک عمیر دے کھاتے۔ ملک عمیر جیہڑا بھائی رمضان کمانڈو، اچھی ججمنٹ۔ آؤ گا جی فرحان باجوہ۔ کاشی گجر، کاشی گجر، فرحان باجوہ، پوائنٹ باجوے دے کھاتے، پوائنٹ ہو گیا جی۔ جناب باجوہ آ جا، آ جا۔ جناب چودھری شہری کلو آف کینیڈا، اوہناں ولوں چودھری شہزاد فاروق صاحب، جناب چودھری اسرار ڈھلوں صاحب، اوہناں ولوں جائے گا انعام جناب فرحان باجوے لئی۔ اور اودھر چل ذرا جناب چودھری شہری کلو صاحب، ایدھر ساڈے پردھان نال وی ہونا اے۔ سو بہت شکریہ۔ اوئے ہوئے، او تیجا جپھا ہو گیا جے، تن ہو گئے جے۔ ابرا سرباجا صاحب، تن جپھے، پنج، تن ہو گئے گلے؟ نہیں ہے، دو ہوئے آ۔ چل وی۔ آؤ گا جی شکیل گل۔ شکیل گل۔ مستنصر باجوہ ویکھ رہیا گلیا۔ میں اوہنوں کہہ دینا، نہیں ویر، ساڈا نہیں سردا ایتھوں بغیر تے، ایہدے توں بغیر۔ او دیکھ یارا، دھکا ماریا رانے نے اور پوائنٹ the کیتا وادھا۔ ملک عمیر آ گئے اگلی ریڈ تے فیر۔ آؤ جی 319، 302۔ فائنل میچ وی آؤ یار، آپاں کھیڈیے فائنل 75 دا۔ ایہہ وی سپر فائنل آ۔ اگلا وی جھوٹیاں دے پھیڑ آ۔ 75 کلو بھار دی تن تالا والا میچ آ۔ لگا جے حیدر علی، حیدر علی۔ پنڈ 316 تلونڈی باجویاں والی، جس دھرتی توں اک سماں سی یاسر کاہلوں ہویا، فیر بھونی باجوہ ہویا، فیر کائی باجوہ ہویا جیہنے دنیا نچائی اے، فیر ابن حسن باجوہ ہویا جیہنے دنیا اج وی چیتے کردی اے، دنیا دے دلاں چ راج کیتا۔ آہ اوس پنڈ دے کھڈاری جس دھرتی دے محبوب باجوے ورگے ہیرے ہوئے آ۔ دوئے پاسے فیر دلے دی ریڈ۔ چل دلیا چل، اگے وی دلہ، دلے نوں دلہ، دلے نوں دلہ۔ چل وی دلیا، کتے بانہہ دا والا ہے بولدا۔ ایہہ جنگ نہیں تلواراں دی، کوئی نہیں کھیڈنا شوق اے متراں دا، کوئی گل نہیں جتاں ہاراں دی۔ دلے نے چکیا ٹاہا ہوا دے وچ، بیتدا سماں فوجی منصور دسے گا ایہہ پوائنٹ کیہدے کھاتے جڑدا۔ پوائنٹ ہو گیا ٹک ٹک ٹک، پوائنٹ دلے سٹوپر دا یار۔ چل وی چل، آ جاؤ یار 319۔ او جی، استاد سلیم کتھے اے یار؟ استاد سلیم جی ٹیم لے کے آؤ، استاد ثناء اللہ جی ٹیم لے کے آؤ 302۔ اوہ تے لگا جی حافظ فرحان لگا جی، لگا جی عادل گل، عادل گل۔ پوائنٹ دا کر گیا وادھا جی باجوہ کبڈی کلب دے کھاتے۔ گلتاسب۔ جنے مرضی پنج پنج کہہ، ساڈے تناں توں سوئی اڑی اے۔ آؤ دیکھ یارا۔ کاشی گجر جوڑ گیا پوائنٹ جناب اپنی ٹیم دے کھاتے۔ اے عابد سیال ترانڈی والا سٹیج بیک سائیڈ تے آ جا یار، چھلی والے بھرا نال رابطہ کر۔ آؤ گا جی ملک عمیر، آؤ جی یار، 302، 319 یار آؤ۔ او لگا جے فیر حیدر علی، کھچ پٹ گیا۔ منڈا سبھے تلونڈی والا، محبوب باجوے دا چھیندا شاگرد، لا گیا لاک، کر گیا اکٹھا اور بیتدا ہویا سماں۔ اج دا سپر فائنل پنڈ گلبہار دا، کیہڑی ٹیم اپنی ہک تے دھر کے جاؤ گی، اج دا کپ کیہڑی ٹیم ون کرو گی، ایہہ سماں دسو گا، ایہہ دنیا دسے گی، ایہہ ویلا دسو گا۔ آؤ گا جی ارسلان باجوہ، چھوٹی عمر آ بالکل منڈے دی، پنڈے دے کبڈی بھری ہوئی آ۔ لگا جی منڈا نکل کے وکرو اور پوائنٹ ارسلان باجوہ جوڑدا ہویا باجوہ کبڈی کلب دے کھاتے۔ دسو نمبر کنے آ اور نال ہی ایہہ میچ جیہڑا ختم ہو گیا۔ 302، 319 والیو آؤ یار، اج دا سب توں سپر فائنل جیہدی لوکاں نوں امید سیگی، جد ٹیماں رکھیاں مینوں پتہ لگا، میں فوجی افضل کلو نوں دس دتا سیگا کہ تہاڈا فائنل نورپور نال ہی اے اور اوہی گل ہی ہو گئی اے۔ نورپور والے آ جاؤ یار، 319 والے آ جاؤ۔ 12 پوائنٹ 153 بلگن دے اور 17 پوائنٹ باجوہ کبڈی کلب ون دا میچ۔ اک واری تاڑیاں مار دیو۔ مولوی سلامت جی، بہت شکریہ۔ محبوب باجوہ جی، ڈھیر ودھائیاں۔ چیمپئن ہویا جی پنڈ گلبہار دا کلب باجوہ کبڈی کلب 316 تلونڈی۔ تسلیم جی ٹیم لے کے آؤ۔ فیصل رحمانی، ٹیم توں لے کے آ اپنی۔ گلتاز صاحب، دو جپھیاں دا 3500 بندا اے۔ ایہی بھا جی، ایہہ توں بعد 319 چ آیا۔ صحیح گل کہنا کی میرے۔ لے بئی تاڑیاں نال ویرے ویلکم کرنا بھائیاں دی کبڈی دا چیمپیئن کلب، ڈویژن فیصل آباد دا سب توں چوٹی دا کلب، لہندے پنجاب پاکستان دے وچ سب توں زیادہ بھائیاں دے کپ جتن والا کلب آ گیا۔ تاڑیاں مارو۔ اساں سانولا مہر دا شیر آ گئے آ۔ چنگے گرو دے چنگے چیلے، رانا کامران سب توں موہرے، عاصم جٹ اس توں پچھے، چٹو بٹ اس توں پچھے آ گیا جی کالا کنگ، اس توں پچھے آ گیا جی علی کنگ، اس توں پچھے آ گیا رانا احتشام راجپوت، نال آ گیا محمد بلال جٹ، اس توں پچھے آ گیا جنید چٹھہ، اس توں پچھے آ گیا چھانی گجر۔ سب توں پچھے بھائیاں دی کبڈی دا خطرناک جاپھی، جیہنوں دنیا بہت پیار کردی اے، لہندے پنجاب دا سب توں تگڑا جاپھی بھائیاں دی کبڈی دا، اسد مہر کنگ۔ اک واری تاڑی مار دے نورپور دی ٹیم دی سارے بھرا رل کے۔ بھائی جی، ہن میچ جلدی شروع کرا دیو۔ ایہہ نہیں ہونا ہن۔ ایہہ نہیں ہونا ہن۔ کل دنے میچ ہوؤگا جی، 311 کملے۔ سارے بھرا ضرور آیو، رل کے رونقاں لاواں گے اوتھے وی۔ کل دن دا میچ آ جی، 311 کملے۔ سو چوٹی دے چار کلب اوتھے آ رہے آ کل دنے 311 کملیاں دے وچ۔ جناب بہت شکریہ جناب محمد رئیس صاحب اور چوہدری عرس کلو، کلوواں دا پردھان پت جناب، اوہناں ولوں وی 1000 روپیہ جناب بطور اناؤنسر جناب چوہدری عرس کلو صاحب، چوہدری رئیس صاحب، محبتاں دا شکریہ۔ بھائی جی، میچ جیہڑا شروع کرائیے۔ سکندر گل دے دو جپھیاں دا 1000۔ سکندر گل دے چوہدری رئیس ولوں اور چوہدری عرس کلو ولوں 1000 دو جپھیاں دا۔ تسلیم املا جی، آؤ گراؤنڈ دے وچ، تہاڈے توں بغیر کبڈی نہیں شروع ہونی۔ تسلیم ہے کتھے یار، مینوں ایہہ دسو۔ ہائے ساڈا تے اک تاں دنیا نہیں تینوں چھڈدی، کدی اودھر کھچ، کدی اودھر کھچ۔ میچ شروع کراؤ استاد جی۔ چھوٹے ویس لئی وی 1000 روپیہ جیہڑا چوہدری محمد رئیس صاحب، چوہدری عرس کلو ولوں 1000 دتا جاؤگا میچ دے اینڈ تے۔ جناب چوہدری عاصم جٹ کوریا والے، سٹیج تے آؤ جی۔ حاجی اشرف صاحب بلا رہے۔ چوہدری عاصم جٹ کوریا، کوریا والے تسیں وی کوئی کینیڈا، پیسے والے ملکاں چ گئے، 19 والے گھاٹے دا سودا نہیں کردے ہیگے۔ آؤ جی، چوہدری عاصم جٹ کوریا والے، سٹیج تے آؤ جی۔ شاہ جی، میچ شروع کراؤ، میچ شروع کراؤ۔ کہندا ویکھ پڑ وچ پھردے آ شیر سجنا، جوڑ ساناں دے ہونے اج فیر سجنا۔ ویکھو کون کیہنوں کردا ہے ڈھیر سجنا۔ سچے بادشاہ دی ایہناں تے ہے مہر سجنا۔ سچے بادشاہ دی ایہناں تے ہے مہر سجنا۔ سچے بادشاہ دی مہر، ماپیاں دی دعاواں لے کے ہن ساڈے کھڈاری آ گیا گراؤنڈ دے وچ۔ اج دا چوٹی دا کھیڈ کپ، 319 دی دھرتی، ضلع ٹوبہ، فائنل میچ 75 کلو بھار دی کریم، دوواں پاسے چوٹی چوٹی دے کھیڈ مل۔ جناب چوہدری اسرار ڈھلوں جی، جناب چوہدری شکیل صاحب اور ساڈے جنے وی جناب چوہدری شہزاد فاروق صاحب، سارے متراں دا بہت شکریہ۔ چوہدری جناب اشرف صاحب، جنے وی ساڈے پردھان چوہدری شہری کلو جی، جناب چوہدری شہری کلو صاحب، کہندا نشتو بندہ صاحب ہووے، رب سارے راہ کھولدا، ماپیاں دی سیس ہووے، فیر نہیں بندہ ڈولدا۔ تاں کل کل بولن نال جھوٹ سچ بندا نہیں۔ بندے نالوں بندے دا کم اچا بولدا، بندے نالوں بندے دا کم اچا بولدا۔ ایہہ ساڈے اوہ پردھان آ جنہاں نے اگلا اعلان کیتا اے شہری کلو ہوراں نے کہ اگلا میچ جیہڑا اے ایسے دھرتی تے کراواں گے، دنیا دے سپر سٹار سداں گے اور وڈا کھیڈ کپ کراؤن دا جیہڑا اعلان کیتا اے چودھری شہری کلو کینیڈا والے، چودھری شاہ زیب کلو کینیڈا، چودھری شہروز کلو سائپرس اور چودھری طارق کلو صاحب کینیڈا والے، ایہناں بھراواں ولوں وڈے اعلان کیتے گئے آ۔ تے سونے دی دھرتی تے اک واری فیر کھیڈ کپ ہوؤگا۔ کینسل جپھے بھراواں۔ اسد مہر دے پہلے تناں جپھیاں دے فیر مان سمان۔ اسد مہر، 302 والے کپ دے فیر تیرا اک مان سمان کیتا جاؤگا، اگر پہلے تن لگاتار جپھے مارے تاں۔ جنے مرضی لوا لینا۔ جے کے کبڈی پنجاب کبڈی ٹی وی والیو، تہاڈا بہت شکریہ، تسیں 7-8 گھنٹیاں دی ڈیوٹی دتی اے، لیکن یاد رکھو کہ 319 چ گئے ساں۔ باجوہ کبڈی کلب دیاں ساریاں کوئی جتیاں چک کے لے گیا۔ اللہ۔ ایہہ 319 تہاڈے تے بھار اے نا سارا سال۔ کبوتر باز جتھے کتے وی ہیگا، اوہ چھلیاں والے کول پہنچ جاؤ۔ شانی کبوتر باز جتھے وی، چھلیاں والے کول پہنچ جاؤ۔ ہاں فیصل، ہاں فیصل، یار بھراوا جتیاں دے دیو، اینیاں جتیاں تسیں کی کرنیاں؟ استاد جی، میچ شروع کرایا جاوے۔ اوئے فیصل، دو پانی دیاں بوتلاں دے۔ صحیح جیہڑیاں پینا، مہمان آئے آ۔ فائنل میچ جیہڑا بندہ چاہندا اے، 302 جتوگی، جیہدی ایہہ رشا، اک واری اوہ تاڑیاں مارو سارے رل کے۔ تے جیہڑا چاہندا 319 جتے، اک واری اوہ تاڑیاں مارو سارے رل کے۔ ووٹ برابر جے آ، برابر جے ووٹ آ۔ میچ بہت پھسواں ہون جا رہیا اے، بہت تگڑا میچ دی ایہہ شروعات ہون جان لگی اے کہ سنگھ پھسنے کنڈیاں دے، میچ کبڈی دا جو ہونا، ہونا بھیڑ جو سانھاں دے، کھڑ کے دیکھو کوئی زمانہ۔ 319 والا کپ اوہی جتن گے جنہاں دے ڈوہلیاں پٹاں وچ جاناں، جنہاں دے ڈوہلیاں پٹاں وچ جاناں۔ فائنل میچ دی جو شروعات ہون جا رہی اے کہ کر لا محنت یارا، لبھدے روز موقعے نہیں، پہلے دوئے کپ جتنے ایڈے سوکھے نہیں، ایڈے سوکھے نہیں۔ ہاں جی، ہاں جی۔ اور ساڈا ویر عبداللہ گجر، نیاز مارکی، اڈا کالا پہاڑ 286 توں لائیو چس لے رہیا ساڈا بھرا عبداللہ گجر۔ اور بہت شکریہ نیاز مارکی، نیاز پیزا ہٹ والے جناب، جناب عبداللہ گجر بھرا لائیو جڑیا، چس لے رہیا، بھرا دا بہت شکریہ۔ اور چلو جی میچ شروع کراؤ۔ اسد، اسد آ کے فیصل نال رابطہ کر۔ ہاں جی۔ آہ چودھری عاصم دے کوریا والے۔ جناب چودھری عاصم جٹ کوریا۔ ایویں کہندے اوتھے پیسے بڑے۔ آؤ گا جی فاروق قصائی۔ فاروق قصائی، پہلا دھاوا اے فائنل میچ دی۔ اک واری ایہہ تاڑیاں مار دیو سارے بھرا۔ آؤ گا جی فاروق قصائی، پہلا دھاوا فائنل میچ لگا جی۔ چٹو بٹ، نورپوریا بٹ، فاروق قصائی، چٹو بٹ، چٹو بٹ، فاروق قصائی ڈھاہ گیا، رکھ گیا۔ تاڑیاں ٹکا کے آؤن دیو بٹ دے لئی۔ آ چٹو بٹ نورپوری چڑیل، ایہہ پوائنٹ والی مشین، کیتا پوائنٹ دا وادھا ینگ سٹار کبڈی کلب دے کھاتے۔ اگلی ریڈ تے آؤ گا جی جانی رجانے والا، جانی اندرا، منڈا راجا دا، بولدا دھاوا، فائنل میچ دا پہلا دھاوا جی ینگ سٹار کبڈی کلب ولوں۔ جانی اندرا، سکندر گل، فوجی افضل دی، تسلیم امبلے دے چار کھڑے آ۔ آئی ایکم، آئی زبیر ایکم، اوہ دیکھ جیہڑا زبیر ایکم، جانی اندرا، پوائنٹ اندرے دے کھاتے، پوائنٹ ہو گیا جی ایس ویلے جانی اندرے دا۔ آؤ گا جی اگلی ریڈ اتے فیر اکبر ڈپٹی، کپتان آ جی عتیق ورک کبڈی کلب دا، اور اوپن نمائندگی آ جی ایس ویلے 319 ولوں۔ چٹو بٹ کھڑا اے، کنگ پہلے تن جپھے وڈا مان سمان کیتا جاؤ گا، پر آ دوئے پاسے آ چٹو بٹ، پر پوائنٹ اکبر ڈپٹی دے کھاتے۔ اکبر آ جا، اکبر آ جا۔ جناب ساڈے جناب چودھری شہری کلو صاحب، اوہناں نوں جاؤ گا انعام۔ اور جناب اوس دے نال جناب ساڈے چودھری انس کلو صاحب اور محمد انس صاحب، محمد رئیس صاحب، اوہناں نوں وی جاؤ گا انعام ایس سمیں۔ بہت شکریہ۔ ایدھر وی جائے گا ڈپٹی ساڈے پردھان نالوں وی، اور کدھر بینک والے، کدھر کینیڈا والے، اوہ کتے ساڈے بھرا، اوہ چائنا انڈسٹری دے پردھان جی اپنے آ۔ دوئے پاسے پوائنٹ بلال جٹ جوڑدا ہویا ایس سمیں اپنے کھیڈ کلب دے کھاتے۔ پوائنٹ ہو گیا جی 302 نورپور ینگ سٹار کبڈی کلب دے کھاتے۔ آؤ گا جی اگلی ریڈ اتے اپنے پنڈ دا شہزادہ، آؤ گا جی فوجی افضل کلو دا سار شاگرد، آؤ گا جی چھوٹا اویس۔ فیصل رحمانی بہت پیار کردا منڈے دے نال، پر آ جا وی چھوٹے آ جا، اویس آ جا۔ نام چھوٹا اویس لیکن کم بہت وڈے کردا اے۔ چھوٹے اویس آ جا۔ اپنا نام لے گا چھوٹا اویس۔ جناب چودھری ابوبکر کلو صاحب، بہت شکریہ جناب دی آمد دا، جناب دیاں محبتاں دا۔ اوہ ریڈ چ چٹھے دی، زبیر ایکم وی کھڑا اے۔ اوہ لگا جی ایس سمیں حنان جٹ اور رمضان کمانڈو، ڈبل ٹچ پوائنٹ چٹھے دا، پوائنٹ ہو گیا جی ینگ سٹار کبڈی کلب دے کھاتے۔ سکندر تیرے دو جپھے، رئیس بھرا ولوں اور سکلو ولوں 1000 دے۔ چل وی آؤ گا جی فاروق قصائی، اسد مہر کنگ، چٹو بٹ، چاڈی گجر، علی کنگ، چار کھڑے، آئی کنگ، آئی اسد مہر کنگ۔ اک، اک، اک نہیں، تناں جپھیاں دے مان سمان ہوؤ گا اسد مہر دے۔ آئی اسد مہر، تاڑیاں مارو۔ اوئے اے میری دنیا۔ کنگ کہندے، کنگ آ جا یار، کنگ آ جا، اسیں گانی ونڈ ضرور کرنی اے ہن فائنل۔ 319 والے جنے نکیاں کمائی جاندیاں، ہن کما لو۔ اسد آ جا، تیرے لئی جائے گا چودھری شہری ولوں، چودھری ابوبکر کلو ولوں، چودھری رئیس ولوں جائے گا انعام۔ محبتاں دا شکریہ۔ ہر ریڈ تے ہر جپھے دے انعام دتا جا رہیا ساڈے پردھان ولوں۔ اگلی ریڈ تے آؤ گا جی جانی اندرا رجانے والا، جانی مہر رجانے والا اگلی ریڈ تے آؤ گا۔ فیر منڈا رائیاں دا فیر بولے گا دھاوا ایس سمیں۔ اور دیکھدے آں کیہڑا منڈا لگدا اے۔ جناب چوہدری عبداللہ گجر صاحب اور چوہدری خرم گجر الیاس مائی، اڈا کالا پہاڑ 286 والے پردھان نالوں جناب 1000 روپیہ انعام میرے لئی، انعام دا محبتاں دا شکریہ جناب۔ اکبر ڈپٹی دوئے پاسے آئے گا جی، عتیق ورک the شاگرد، پنڈ 245 تلونڈی۔ آؤ گا منڈا ایس ویلے جٹاں دا، آیا ای جٹ کہ سکڑاں تے بولدی زبانی جٹ دی، ایویں نہیں ایہہ دنیا دیوانی جٹ دی۔ کیہڑا لگدا جٹ نوں؟ آہ لگا ای کنگ، آہ لگا ای کنگ۔ ایہنوں دنیا یار، جیہڑا بندہ ہن وی تاڑی نہیں ماردا، قسمے اوہدے ڈھڈ چ ایمانداری ہے نہیں۔ تاڑیاں مارو یار کنگ لئی۔ اکبر ڈپٹی دوئے پاسے۔ ڈپٹی آ جا، ڈپٹی آ جا، ڈپٹی آ جا۔ اوہ وی اپنا ہی آ جی، آپ وی اپنا ہی آ۔ ڈپٹی آ جا، ڈپٹی آ جا، تیرے لئی جاؤ گا انعام۔ چوہدری ابوبکر کلو، ساڈا پردھان کلواں دا، چوہدری رئیس، چوہدری شہری کلو، کینیڈا والے، اوہناں ولوں جائے گا۔ وڈی مار سیوا۔ او دیکھ ڈھالیا، او ڈھالیا، اک منے ڈھالیا، زبیر اک آ جا۔ ڈھالیا ای اک منے، اک ہور پوائنٹ جوڑیا جے 319 دے کھاتے۔ ایہہ میچ اک ادھے پوائنٹ دی جت ہار ہونی اے۔ ایہہ تگڑا میچ آ، دنیا نچاؤن والا میچ آ۔ اے ٹی صاحب لوو اودھر وی پیسے۔ اک ماں پت، اک آ جا، اک آ جا۔ جناب چوہدری، جناب رئیس صاحب، چوہدری شہری صاحب، چوہدری ابوبکر کلو صاحب، اوہناں ولوں، اور دوئے پاسے جناب چوہدری شہزاد فاروق صاحب، چوہدری جناب نبیل صاحب، چوہدری اسرار کلو جی، بہت شکریہ تہاڈی محبتاں دا، پریتاں دا۔ اور ایس سمیں پوائنٹ چھوٹے اویس دا، چھوٹا اویس آ جا، چھوٹے اویس لئی وی جاؤ گا انعام۔ آؤ گا جی جانی اندرا۔ جانی، جانی اندرا، جانی اندرے نوں کیہنے ڈکنا؟ ایہہ آ شیر پنجابی، جھومدا پہلاں پاؤندا آوے، جیویں مست شرابی، جیہنے دا دھکا کھانا، پیراں تے نہیں رہنا۔ وڈے وڈے من کے بھائیو، اوکھا اندرے نال کھیڈنا۔ زبیر ایکم لگا اندرے نوں، جانی اندرا، زبیر ایکم، سانھاں والی کبڈی، پچھے ہٹیا، پوائنٹ ہو گیا جی جانی اندرے دا۔ تاڑیاں یار۔ اندرے، اندرے، ادھر آ توں وی یار، تینوں رجانے دا کرایہ دئیے، ادھر آ جا۔ وزن دی کبڈی دا بہت تگڑا ریڈر آ، پاکستان دے وچ دھوڑاں پٹ ریڈر آ جی ایہہ جانی اندرا رجانے والا۔ اوہدے لئی جائے گا انعام جناب چوہدری، جناب رئیس صاحب، چوہدری شہری کلو صاحب، ایہناں بھراواں ولوں وڈی مار سیوا۔ جانی پچھے وی جانا اے۔ اوہ وی بھراواں نے کہندے پہلی ریڈ توں لا کے اینڈ والی ریڈ تک بہت زیادہ سیوا کیتی اے۔ فیصل، فیصل آ کے میرے نال رابطہ کر۔ پرلی سائیڈ توں رش ختم کرو یار، ٹیماں دے کوچ پرلی سائیڈ توں رش ختم کرو یار، مہربانی۔ جنید چٹھا تاں سکندر، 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 تجربہ، تجربہ تاں جوانی، پوائنٹ ہو گیا جی جنید چٹھے دا۔ جنید چٹھے دے وی ہن تجربہ ہی آ، پوائنٹ ہو گیا جی چٹھے دے کھاتے۔ آؤ گا جی فاروق قصائی۔ ٹچ ماریا چٹو بٹ نوں اور کیتا پوائنٹ the وادھا، کیتا پوائنٹ the وادھا قصائی نے۔ آؤ گا بلال جٹ، آیا ای جٹ دھوڑاں پٹ۔ چوہدری حمید بھنگو جٹ دا شیر پت لگا جی۔ سکندر، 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 سکندر۔ آ سکندر 19 والا، پر دوئے پاسے بلال جٹ۔ 1 منٹ جی، کبڈی روکیو یار، 1 منٹ یار۔ اک اک کوچ ہویا، باقی کون ہوندے آ یار اوہدے وچ گراؤنڈ والے؟ چاچا پگ آ، توں وی بہہ جا، پراں وی نکل جا یار بھرا۔ کوچ تاں من لے، باقی سٹپنیاں وی تریاں پھردیاں۔ بھرا پچھے ہٹ جاؤ یار، مہربانی یار، کبڈی آ، جے وچ اوہدا شوق آ تے 8 دناں بعد تسیں کرا لیو۔ آؤ گا جی اکبر ڈپٹی۔ اکبر ڈپٹی آؤ گا جی ریڈ دے اتے۔ چل ڈپٹی چل، کہندے کینیڈا تک اوہ ویڈیو کالاں دا لائیو چل رہیا اج دا میچ۔ چوہدری شہری کلو صاحب دس رہے آ۔ آ دوئے پاسے شانی گجر، اکبر ڈپٹی، شانی گجر، چوہدری ابوبکر کلو صاحب۔ کبڈی ویکھ کے پوائنٹ ہو گیا جی اکبر ڈپٹی دا۔ اکبر ڈپٹی آ جا، اپنا انعام لے جا، چوہدری ابوبکر کلو صاحب۔ جناب چوہدری اسرار کلو صاحب، جناب چوہدری علی حسن صاحب، چوہدری شہزاد صاحب، چوہدری آصف صاحب، چوہدری اسرار ڈھلوں۔ ہاں، ڈھلواں دا شیر اے، اوہ دیکھ ذرا، لگ گیا، تجربہ نہیں چل رہیا اجے تک۔ پوائنٹ جانی اندرے دا۔ پوائنٹ جانی اندرا جوڑدا ہویا، پوائنٹ the کردا ہویا وادھا۔ اگلی ریڈ تے آؤگا جی فاروق قصائی۔ لے بئی جیہڑا جاپھی جپھا کروگا 1300 دا جانی اندرے نوں، اوہنوں 500۔ کنگ لگا سی قصائی نوں، پر پوائنٹ ہو گیا جے قصائی دا۔ پوائنٹ ہو گیا جے ایس سمیں جناب 319 دے کھاتے۔ آؤگا جنید چٹھہ اگلی ریڈ دے اتے فیر۔ چل وی چٹھیا، قائم ہو جا، قائم ہو جا۔ لگ گیا ایکم، ایکم، زبیر ایکم۔ اوہ وزن دی کبڈی دا نہیں، اوپن کبڈی دا چوٹی دا سٹاپر، علی رندھاوے دا شاگرد، جنید چٹھہ، زبیر ایکم۔ چل یارا چل، پوائنٹ ہو گیا جی، پوائنٹ ہو گیا۔ ٹک ٹک ٹک، پوائنٹ کنا جی ایہہ؟ ایکم دا یار، تاڑیاں، تاڑیاں۔ آ جا وی ایکم، آ جا۔ ایکم ادھر نوں آ۔ چودھری رئیس کول ٹرنا اے، چودھری آصف صاحب، چودھری شہزاد، چودھری علی حسن، چودھری اسرار ڈھلوں اور چودھری شہری کلو صاحب کول لئے گا انعام۔ اور چودھری ابوبکر کلو صاحب اودھر وی جائے گا۔ آؤگا جی فیر اکبر ڈپٹی۔ اکبر ڈپٹی۔ But, but, Chittu but the Akbar deputy. Point ہو گیا جی اکبر ڈپٹی دا، پوائنٹ 319 دا۔ املہ کبڈی کلب دے کھاتے کیتا پوائنٹ the وادھا۔ آؤگا جی ریڈ دے اتے ایس سمیں جانی اندرا، جیہڑا جاپھی جپھا کروگا 500۔ 500 دا جپھا جی، جیہڑا جاپھی کروگا جپھا۔ چودھری رئیس صاحب ہوراں ولوں، چودھری انس کلو ہوراں ولوں 500 دا جپھا ہونا جی۔ اوہ لگا جی ایس سمیں ہنان جٹ تاں جانی، جانی پوائنٹ the کیتا وادھا ایس سمیں۔ اور ایسے آؤ جی پچھے ہٹو یار، فیصل صاحب، سلیم جی آؤ، بھائی ابوبکر کلو صاحب آؤ، کرسی تے آؤ۔ سر سلیم جی آؤ پچھے، آپاں سکرین کلیئر کریے۔ سر سلیم جی، تسلیم املہ جی پچھے آؤ۔ Hello, hello, hello. لے وی آ گیا جانی اندرا، جانی اندرا آ گیا جی اگلی ریڈ اتے فیر۔ عمران ساؤنڈ سسٹم۔ میرے اوہ ڈبے دا ادھر کر دے، ادھر منہ کر دے بھرا، اوہ ڈبے دا ادھر ساؤنڈ والے دا۔ لے وی اوہ صدقے کر گیا چڑھائی۔ اور دیکھدے آں جی ایس سمیں سنگرامی پوائنٹ ایکم دا یار، پوائنٹ ایکم دا۔ ایکم آ جا، ایکم۔ 500 سی جانی اندرے دے جپھے دے اتے۔ چودھری رئیس صاحب ہوراں ولوں، چودھری شہری کلو کینیڈا، ادھر بھائی ابوبکر کلو صاحب، چودھری اسرار ڈھلوں صاحب، چودھری آصف صاحب، چودھری شہزاد صاحب، سارے بھراواں نوں، چودھری علی حسن صاحب، سارے بھراواں ولوں ادھر ہی وڈی مان سیوا دتی جا رہی اے۔ چودھری شہزاد فاروق صاحب، تہاڈیاں محبتاں دا بہت شکریہ۔ آؤگا جی فاروق قصائی۔ فاروق قصائی آؤگا جی۔ ہاں جی، قصائی کیتا پوائنٹ the وادھا قصائی نے۔ فیصل بھائی، بھائی ہوراں دی گل سنی۔ جناب بھائی شہزاد صاحب، بھائی آصف صاحب اور ساڈا بھرا علی حسن، جناب وڈا نام چودھری ابوبکر کلو اور جناب چودھری اسرار ڈھلوں جی، اس دے نال نال تشریف لے کے آئے۔ اور بھائی آصف جلندھری جی، لو you. او ڈھاہ لیا جے فیر۔ آئی جٹ، ہو جٹا سرعام توں تاں دھکا کردا۔ ساڈا چلدا دھکا، اسیں تاں کردے۔ آ جا وی جٹا آ جا۔ رئیس صاحب، ادھر چودھری ابوبکر کلو، چودھری آصف جلندھری، چودھری علی حسن، چودھری شہزاد، چودھری اسرار ڈھلوں، او چودھری شہری کلو، اوہناں نال وی جاؤ گا۔ دوئے پاسے یار اللہ دا راج، رش ختم کر لو پرلے پاسیوں یار۔ آہ کی کبڈی ہو رہی یار؟ کمیٹی والے سختی کرو بھائی فیصل۔ اسد مہر کنگ تے اکبر ڈپٹی۔ پوائنٹ ہو گیا جی اکبر ڈپٹی دا، پوائنٹ ہو گیا ڈپٹی دا۔ جناب چودھری آصف جلندھری صاحب، آ جا وی اکبر آ جا۔ چودھری آصف جلندھری کل وی بہت ناں لیا ساڈا پردھان جناب، اوہناں نال آئے گا جناب 1000 روپیہ میرے لئی انعام۔ محبتاں دا شکریہ چودھری ابوبکر کلو صاحب، تہاڈے پیار دا بہت شکریہ۔ آ جے، آ جے، آ جے، ڈھاہ لیا جے، جاندے رکھ لیا جے تھلے۔ آ منڈا، اوہ جیہدی دنیا کہندی اے کہ اک کم کر لئیے جے میچ جتنا اے، اک واری تاڑی مار دیو ساڈے بھرا رل کے۔ ایکم آ جا، ایکم آ جا۔ دنیا کہندی جے میچ جتنا اے تے زبیر ایکم گوجرے والا میرے نال ای آپاں پکا کر لئیے، اک واری تاڑی مار دیو، اک واری سارے بھرا رل کے۔ بہت وڈا جیہڑا سٹاپر آ ساڈے گوجرے دی دھرتی دا، سو علی رندھاوا 306 گھنیاں والا، اوہدا تیار کیتا ہویا شاگرد دوئے پاسے آؤگا جی فاروق قصائی۔ آ پچھے ہٹیا قصائی، قصائی آ جا۔ ہسدا، ٹپدا، نخرے کردا، جیویں ہوندی اڑیل گھوڑا، اک وانگ پہاڑ دے گبھرو دی۔ ہتھ جیویں تھوڑا، قصائی لئی جائے گا انعام۔ چودھری شہری کلو صاحب، ایدھر چودھری رئیس صاحب، چودھری انس صاحب، ایدھر چودھری اسرار ڈھلوں صاحب۔ سو کہندے چائنا چوں بیٹریاں امپورٹ کردے آ پاکستان لئی، بہت وڈا نام آ جناب انڈسٹری ایریا دے وچ چودھری اسرار ڈھلوں صاحب۔ او جانی اندرا تے فرحان جٹ، او جاندا ای، جاندا ای اندرا۔ پوائنٹ جانی اندرے دے کھاتے۔ بوٹیا، تیری بڑی کمی محسوس ہو رہی اے ٹیم دے وچ۔ بوٹا جٹ میرا بھرا وا، بہت اچھا انسان آ، یاراں دا یار آ، متراں دے متر آ۔ ایدھر ساڈا فوجی منصور آ، ایہہ تھوڑا جیہا وزن گھٹ ہوندا فیر چس سی۔ آؤ صدقے، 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 ڈھاہ گیا۔ علی کنگ پا گیا جپھی، کہندا دو پھل ککراں دے، گھٹ پٹ پا جپھیا، ہن کدے وی نہ وچھڑاں گے۔ آئی علی کنگ، 302، او 302۔ کہندے آ درخت لکھدی اے، درخت سک جاندا اے، ریڈراں دا کی ہوؤ گا؟ تاڑیاں مارو ذرا سارے رل کے یار۔ آ جا وی علی، آ جا۔ علی ایدھر آ پت، ایدھر آ۔ علی ایدھر آ، تینوں انعام لے کے دئیے۔ چودھری رئیس صاحب، چودھری انصر، چودھری شہری صاحب اور چودھری اسرار ڈھلوں جی، ساڈا وڈا نام ساڈے اج دے پنڈال دا۔ آؤ گا جی اگلے تے جنید چٹھا، منصور فوجی، اوہدے دھرتی دے اتے اج فوجی افضل کلو دے پنڈ، تسلیم عملے ہوراں دی دھرتی دے اتے کھیڈ کبڈی دا وڈا یدھ 75 کلو بھار the final paid, final جنگ لگی ہوئی اے۔ چٹھے دی دھاوا اے جی، ٹکر، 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 ایکم، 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 ایکم لگ گیا، ڈھاہ گیا، رکھ گیا تھلے۔ اوہ دیکھ یارا، کدے نہیں لبھنے لال گواچے، مٹی نال پھرول جو گئی اے۔ ایکم کوئی پرانا ویری لگدا تینوں۔ تاڑیاں مارو یار ایکم لئی سارے رل کے یار۔ ایکم آ جا، ایکم آ جا فیر۔ ایکم لئی فیر جاؤ گا انعام۔ ایکم فیر جائے گا، ایکم لئی انعام۔ جناب ساڈے پردھان ولوں، جناب چودھری رئیس صاحب، چودھری انس کلو، چودھری شہری کلو کینیڈا والے۔ ایدھر چودھری آصف جلندھریا، چودھری اسرار ڈھلوں، چودھری علی حسن صاحب، بہت شکریہ، چودھری ابوبکر کلو صاحب، سارے بھراواں دا بہت شکریہ۔ آؤ گا فاروق قصائی، فاروق قصائی دا دھاوا جے لگا جی۔ چٹو بٹ، چٹو بٹ، فاروق قصائی۔ دیکھ یارا ٹکر ساڈھاں دی، ساڈھاں دے بھیڑ۔ آ دیکھ یارا کھادیاں جوانیاں، پوائنٹ قصائی دا۔ قصائی نے وی پٹھ دا گوشت کھادا اے۔ قصائی آ جا، قصائی آ جا۔ قصائیا اودھر وی جانا۔ چودھری شہری کلو، چودھری انس کلو، چودھری رئیس، متراں نے اج دکھ توڑے آ کہ سرعام جوبراں نے ہک ٹھوک کے گڈ دتا کیلا نیزے والی نوک تے۔ دھن دھن ہو گئی آ کبڈی آلیو، اور راجے کھیلے متراں نے دکھ توڑ تے، 19 آلیاں نے کبڈی آلے دکھ توڑ تے۔ او پوائنٹ عاصم جٹ دے کھاتے، پوائنٹ ہو گیا جی عاصم۔ 302 ینگسٹر کبڈی کلب دے کھاتے۔ آؤ گا جی چھوٹا اویس، دادا افضل کلو بہت مان کردا اے اپنے ببر شیر دے اتے۔ چوٹی دا مل اے، نویں پنیری دا بہت سوہنا ریڈر اے۔ 319 دی دھرتی دا لاڑا لگا شانی گجر، چھوٹا اویس شانی گجر۔ آئے ہائے یار، تاڑیاں یار، دوئے پاسے وی تاڑیاں، تاڑیاں، تاڑیاں۔ آئی شانی گجر، گجر آ جا، تینوں انعام لے کے دئیے۔ گجر آ جا، تینوں انعام لے کے دئیے۔ جناب چودھری رئیس صاحب، چودھری انس صاحب، چودھری شہری کلو صاحب ہوراں ولوں۔ بہت زیادہ جیہڑے مان سمان کیتے گئے کھڈاریاں دے۔ ایدھر وی گجرا، ایدھر وی ہونا۔ آصف جلندھری ول تر پیندے، ایدھر وی آیا کرو۔ چٹا سوٹ دوروں دس پیندا۔ چودھری اسرار ڈھلوں کول وی پھڑ لے ہن۔ اک بیٹری دی قیمت ساری۔ اسرار ڈھلوں جی، لو you. Point کیہندا جی ایہہ؟ پوائنٹ ریڈر دا جی۔ پوائنٹ ینگسٹر کبڈی کلب 302 دے کھاتے۔ اگلی ریڈ تے آؤگا جی منڈا ایس سمیں ترک سانجھا دا بال، فرخ سجدہ، ناظم جٹ، 81 پنڈوری، پیسرے دے لاگے پنڈ آ جی، 81 پنڈوری، اوس پنڈ دا کھڈاری اے ایہہ اوپن نمائندگی۔ اور ڈبل ٹچ رمضان کمانڈو، پوائنٹ کسائی دا۔ کسائیا پینڈا بہت پے جانا، ایدھر نوں آ جا۔ ویرے جت ہر رب کول آ، جیہنوں 319 والا 75 کلو بھار دا میچ چنگا لگیا، اک واری تاڑی مار دیو سارے بھرا رل کے یار۔ لگ گیا سکندر۔ او بیلی بندے نیں اج دے نیانے بلیے۔ او سانوں جاندے نہیں کھنڈ ہاں پرانے بلیے۔ آ جا سکندر، آ جا سکندر، آ جا سکندر، آ جا۔ ویرے جنیاں تہاڈیاں عمراں اونا تاں تجربہ اے۔ ایدھر آ، ایدھر آ، ایدھر کلواں کولوں جان گے انعام، ایدھر ڈھلوں صاحب کولوں جان گے، علی حسن صاحب، چودھری شہزاد صاحب، چودھری آصف جلندھری صاحب، چودھری ابوبکر کلو صاحب، ایہناں پردھاناں ولوں جائے گا انعام۔ چودھری اسرار ڈھلوں جی، لوو چس کبڈی دی۔ چودھری انوار الحق صاحب، جناب سن رائز چاڑا انڈسٹری دے جناب پردھان جی، اوہناں دا چھوٹا ویر آ چودھری اسرار ڈھلوں۔ آہ دیکھ یارا، ہاں ہاں، دھکا مار کے پوائنٹ ہو گیا جے۔ اکبر، آ ایتھوں ہی پت آ جا۔ تقریباً آخری آخری کبڈیاں جے۔ تے اسرار ڈھلوں صاحب، آخری سماں چل رہیا اے، فائنل میچ دا جو کھیڈیا جا رہیا اے۔ اوہدے چودھری شہری کلو صاحب، چودھری رئیس، چودھری انس کلو، وڈی سیوا کیتی کھڈاریاں دی۔ دوئے پاسے آؤگا چٹھا۔ ہاں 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 ہاں، پوائنٹ چٹھے دا جی۔ ہاں جی، ہاں جی، کتھے منصور فوجی؟ منصور فوجی، فوجی منصور۔ فاروق کسائی، جیہڑا جاپھی فاروق کسائی نوں جپھا کروگا، اوہدے لئی وی آؤگا انعام۔ بوٹے ولوں چودھری شہری کلو صاحب کولوں جیہڑا میرے لئی انعام، چودھری شہری کلو صاحب آف کینیڈا۔ ہاں، پراں ہٹ ویرے، کسائی پھڑنا کتے سوکھا۔ رانا سمی دا سامنا میچ دا شاگرد، چک نمبر 302، ینگ سٹار کبڈی کلب، رانا سمی۔ کون لگا؟ ہنار جٹ لگ گیا۔ جٹ، تہاڈے پنڈ دا جٹ کہ اچا لما گبھرو دلیر لگدا۔ او بھابی نے منڈا مینوں کوڈی دا پلیئر لگدا۔ ہنان آ جا، ہنان آ جا، تیرے لئی وی جاؤگا انعام۔ آ جا وی، تیرا ہوگا انعام۔ چودھری انس صاحب، چودھری رئیس صاحب، چودھری شہری کلو صاحب، چودھری ابوبکر کلو۔ اور ایدھر 500 روپیہ چودھری اسرار ڈھلوں صاحب، چودھری ابوبکر کلو صاحب، چودھری آصف جلندھری، چودھری علی حسن صاحب، چودھری شہزاد صاحب، سارے بھراواں دا بہت شکریہ۔ اور دوئے پاسے کبڈی جیہڑی کھیڈی جا رہی اے، فائنل میچ دے جو آخری ویلا چل رہیا 319 دی دھرتی دے اتے۔ چھوٹا ویس اپنا نام لے جان کے 1000 روپیہ۔ اور میرا چھوٹا ویرا کلیم اللہ 425، بلال باجوہ 320، ساقی جٹ 320، ویلکم۔ کلیم اللہ 425، ویلکم جناب، ست بسم اللہ، جی آیاں نوں۔ چھوٹا ویس، چھوٹا ویس، آ جا چھوٹا، چاہے ایدھر آ چھوٹے، ایدھر آ۔ تیرے لئی جاؤ 1000 روپیہ چودھری رئیس صاحب ہوراں ولوں۔ بہت شکریہ چودھری ابوبکر کلو صاحب، تہاڈیاں محبتاں دا۔ چودھری اسرار ڈھلوں، بہت شکریہ سارے بھراواں دا جنہاں نے پلیئراں دی بہت زیادہ سیوا کیتی۔ اور بہت تگڑا جیہڑا ایونٹ کھیڈیا، اس دا کر کے 1000 روپیہ چودھری رئیس صاحب ہوراں نوں جائے گا جناب، چودھری ابوبکر کلو صاحب کولوں جائے گا، چودھری شہزاد صاحب، چودھری آصف جلندھری، چودھری اسرار ڈھلوں صاحب، چودھری علی حسن صاحب۔ اور دوئے پاسے کبڈی چیمپئن 319، تاڑیاں یار۔ ایدھر آ جی، تسلیم املا اور فیصل رحمانی، میرے نال رابطہ کرو آن کے۔ استاد اظہر صاحب 286 والے، جناب استاد اظہر صاحب 286 والے، جناب ویلکم، خوش آمدید استاد اظہر صاحب۔ کبوتر بازی دے وچ بہت وڈا نام استاد اظہر صاحب 286۔ جناب بہت شکریہ جناب، ویلکم، ست بسم اللہ، جی آیاں نوں۔ اور عبداللہ گجر صاحب، جانی جٹ سرشمیر والے دا یار جناب، اوہناں بھراواں دے بہت شکریہ جی، لائیو چس لے رہے آ، بہت شکریہ ایہناں بھراواں دا وی۔ کمیٹی والیو، ٹرافیاں گراؤنڈ چ لے کے آؤ، ٹیبل ٹرافیاں والے گراؤنڈ چ لے آؤ۔ ٹورنامنٹ کمیٹی، ٹورنامنٹ کمیٹی، ٹرافیاں گراؤنڈ چ لے کے آؤ یار۔ فیصل رحمانی۔ بھائی محبوب، میری گل سنو آ کے، بھائی محبوب باجوہ، جلدی جلدی گل سنو آ کے۔ استاد رمضان، ادھر آؤ۔ بھائی محبوب، میرا رابطہ کر یار جلدی جلدی۔ استاد سلیم املا جی، ادھر آؤ، رابطہ کرو۔ ٹرافیاں ادھر لے کے آؤ جی، لائیو چل رہیا، ٹرافیاں اتھے چک لیاؤ۔ کمیٹی والے کتھے ہو؟ 150 دی ٹیم کتھے ہے یار؟ کمیٹی کتھے؟ ادھر لے کے آؤ ٹرافیاں۔ ادھر آؤ جی، ٹیبل ادھر لے کے آؤ، یا تھلے رکھ لو لیا کے یار، بوٹی کر لیو۔ مہمان سارے ادھر آؤ جی میرے کول۔ استاد سلیم جی، مہمان ادھر لے کے آؤ، بالکل لائیو دے سامنے، جے کے کبڈی پنجاب کبڈی ٹی وی، بالکل۔ 65 کلو بھار دا۔ ایدھر آؤ مہمانو، ایدھر آؤ یار، پلیز۔ بھائی آصف، بھائی ابوبکر، ایدھر آؤ یار۔ بھائی شہری ہوریں کتھے؟ ایدھر آؤ یار، ایدھر سامنے آؤ بھائی یار۔ پلیز، آپاں تھوڑا جیہا سارے پچھے ہٹ جائیے۔ ایدھر آؤ جی، بسم اللہ۔ بھائی آصف، بھائی شہزاد، بھائی علی سر، بھائی ابوبکر آؤ۔ 65 کلو بھار دا بیسٹ جاپھی جیہڑا اے، عادل گل تلونڈی والا، اک واری تاڑیاں مار دیو سارے بھرا رل کے۔ عادل گل تلونڈی والا 65 کلو بھار دا بیسٹ سوپر آ۔ ویرے جلدی آئی جانا وا، نہیں تاں فیر اونج چپ کیتے انعام دتے جانے بعد چ، جیہڑا لیٹ ہو گیا۔ بھج گیا پت، بھج گیا۔ عادل گل تلونڈی والا آ گیا جی اج دا 65 کلو بھار دا باجوہ کبڈی کلب دا بیسٹ جاپھی، باجوہ کبڈی کلب دا بیسٹ جاپھی عادل گل تلونڈی والا۔ سو ایس ویلے بیسٹ جاپھی جو ڈکلیئر ہویا اے۔ اوہ کاپی کتھے؟ مینوں پھڑاؤ نا، مینوں پھڑاؤ کاپی۔ عمیر ملک اے 153 والا بیسٹ ریڈر 65 کلو بھار دا۔ ملک عمیر، 153 بلگن پنڈ والا، جلدی آ جا بھرا۔ تاڑیاں مارو ملک لئی وی سارے رل کے۔ اج the best we declare ہویا 65 کلو بھار دا۔ اور 65 کلو بھار دے سیکنڈ پرائز لئی آواز ماراں گا۔ کوچ مولوی سلامت صاحب 153 بلگن والے آؤ، 65 کلو بھار the second prize وصول کرو۔ تاڑی مارو جی مولوی سلامت، اک واری سارے مارو جی۔ 302 نورپور والا چٹو بٹ آئے گا، 75 کلو بھار the best stopper. Chitto آ جا، کپڑے لبیڑ آ مہماناں ساریاں دے۔ تاڑیاں مارو چٹو بٹ لئی۔ 75 کلو بھار the best stopper Chitto بٹ نورپور والا۔ دا سانولا میاں دا شیر بیسٹ سٹاپر ڈکلیئر ہویا 75 کلو بھار دا جی۔ 75 کلو بھار the best reader جانی اندرا، جانی ارائی، جانی مہر۔ آ جا جانی، آ جا، کتھے ایں؟ او کڈا سوہنا بھجیا توں۔ نہیں ہیگا، اگلا دسو جی۔ تاڑیاں مارو جی جانی اندرے لئی۔ تاڑیاں مارو جانی اندرے لئی۔ بیسٹ ریڈر ڈکلیئر ہویا 75 کلو بھار دا جانی اندرا رجانے والا۔ اور ایہہ اوہ بڑا پرانا پاپی اے، ایہنے ہرے میچ جتائے نیں، جتے ہرائے نئیں۔ تاڑیاں مارو اک واری۔ اج دا جیہڑا بیسٹ جاپھی تہاڈا اپنا پت سکندر 19 والا، تاڑیاں مار سکندر، آ جا سکندر۔ اور اگلا آؤگا چھوٹا اویس، بیسٹ ریڈر 319 والا چھوٹا اویس آوے جی۔ چھوٹا اویس کول بھج کے آؤنا۔ تاڑیاں مارو جی اک واری چھوٹے اویس وی سارے بھرا رل کے۔ اور ٹورنامنٹ the best reader, پورے ٹورنامنٹ the best reader, تاڑیاں مارو اکبر ڈپٹی، تاڑیاں یار۔ آؤ جی۔ پورے ٹورنامنٹ the best reader Atiq Virk دا شیر، پنڈ 245 تلونڈی، اکبر ڈپٹی آئے گا، لے گا انعام۔ اکبر آؤ جی، تاڑیاں مارو یار۔ ساڈے آؤن والے سمیں دا بہت وڈا سٹار ہوؤگا۔ بہت تھوڑے سمیں دے منڈے نے کبڈی سٹارٹ کیتی اے، بہت اچا ناں کما گیا اے، اپنے گرو دا بہت اچا ناں کر گیا۔ اکبر ڈپٹی تلونڈی والا جیہدا بیسٹ ریڈر ہویا 319 والے کھیڈ کپ دا۔ سو ڈھیر ودھائیاں استاد شاگرد نوں۔ پورے ٹورنامنٹ the best جاپھی۔ زبیر ایکم، تاڑیاں مارو سارے بھرا رل کے۔ زبیر ایکم آئے گا پورے ٹورنامنٹ the best stopper. 19 والا۔ تاڑیاں مارو کاشی دے، اس توں بعد آؤگا میاں مان۔ میاں مان بھج گیا پت۔ تاڑیاں مارو جی میاں مان لئی کوئی سارے بھرا ضرور رل کے۔ اور اس توں بعد آؤگا اسد جٹ۔ 65 کلو بھار دا بہت سوہنا سٹوپر اسد جٹ آئے گا۔ ایہہ ٹرافی جاؤگی اسد جٹ لئی۔ آؤن والے سمیں دے ایہہ وی منڈا کہندے سپر سٹار ہوؤگا، بہت محنت کردا منڈا۔ اک واری تاڑیاں مار دیو اسد جٹ لئی سارے بھرا رل کے۔ سارے بھرا اک واری تاڑیاں مارو یار جٹ لئی سارے بھرا۔ اسد جٹ اج دے کھیڈ کپ دا بہت ودھیا سٹوپر جیہڑا ڈکلیئر ہویا، اسد جٹ بھرا، تے ڈھیر ودھائیاں۔ اس توں بعد آپاں ہن جیہڑا انعام دین جا رہے آں، player of the final match حنان جٹ۔ حنان جٹ ہے جی player of the final match، تاڑیاں مارو جٹ لئی یار۔ ٹھیک ہے۔ سو حنان جٹ لئی دتا جا رہیا انعام۔ تے بہت شکریہ جناب ساڈے ایہناں پروہنیاں دا۔ اور سیکنڈ پرائز 75 کلو بھار، رنر اپ the team جگ سٹار کبڈی کلب 302، استاد سوہن لال مہر جی، آؤ اپنا انعام وصول کرو جی۔ اج دا سیکنڈ پرائز 75 کلو بھار دا 302۔ کمیٹی والے کہندے اسیں چھوٹی نہیں وڈی ٹرافی دیواں گے نورپور والیاں نوں۔ اک واری تاڑیاں مار کے سارے بھرا رل کے۔ سو اج دے رنر اپ the team young star kabaddi کلب 302 دا سال میچ، ڈھیر ودھائیاں۔ شانی گجر بلال جٹ اس سمیں خوبصورت ٹرافی نال نقد کیش، بہت شکریہ۔ اور اج دی چیمپیئن ٹیم، چیمپیئن ٹیم املہ کبڈی کلب 319، تسلیم املہ، تاڑیاں یار۔ فیصل رحمانی وی نال آئے گا بھرا۔ تسلیم املہ جی۔ یار تاڑیاں مارو 19 والے، گھرے کپ رہ گیا۔ اج دی چیمپیئن ٹیم املہ کبڈی کلب 319۔ بہت شکریہ جی ساری کمیٹی دا، سارے پروہنیاں دا، تے سراکی لو صاحب تے ابوبکر کلو صاحب، تے یاسر جلندھری صاحب، تے چودھری شہری کلو صاحب۔ جس کپ دے پڑے آ، ایس طرح علی سلیم املہ جی، ڈھیر ودھائیاں۔ شکریہ۔ اک واری سارے مہماناں لئی تاڑی مارو جناب، چودھری شہزاد صاحب، چودھری آصف صاحب، تے آصف جلندھری صاحب، چودھری علی حسن صاحب، چودھری ابوبکر کلو صاحب، چودھری اسرار ڈھلوں صاحب۔ بہت شکریہ ساڈے سارے پروہنیاں جیہڑے وشیش طور تے اپڑے آ، اور جنے وی ساڈے کھیڈ کپ دے پردھان اپڑے، بہت شکریہ چودھری اسرار ڈھلوں صاحب تہاڈا وی۔